کبھی کنکر کو بنا دیتا ہے ہیرے کی ڈلی، کبھی ہیرے کو بھی مٹی میں ملا دیتا ہے۔ اور کوئی رانجھا جو تیری کھوج میں نکلے، اسے جھنگ کے بیلے میں رلا دیتا ہے۔ اور کوئی مجنوں جو تیری تلاش میں نکلے تو اسے مجنوں کسی لیلیٰ کا بنا دیتا ہے۔ اچھا، ٹھیک ہو گیا۔ اے یار، انتظامیہ پانی پہنچا دیو۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا جی۔ یار، سب توں پہلے تے پانی پہنچاؤ گراؤنڈ دے وچ، باقی گل اسیں بعد چ کردے آں۔ انتظامیہ پانی جیہڑا گراؤنڈ دے وچ پہنچا دیو۔ اور بھا جی جنے وی شوقین آ میرے آئے ہوئے آ سر متھے تے، اپنا اپنا موٹر سائیکل لائن توں کم از کم 2-3 فٹ پچھے کر لو، تہاڈی مہربانی۔ بینتی کردا، ترلا کردا تہاڈے اگے، تے ساڈا ترلا ای آ کہ یار اپنے اپنے موٹر سائیکل یا سواری جیہڑی وی ہیگی آ، 2 توں 3 فٹ پچھے رکھو۔ اور شروع اللہ کے پاک نام سے کرنے والا ہے کہ شروع اوہدے ناں توں میں گل کرنی چاہنا، مسئلے میں اپنے حل کرنے چاہنا کہ تیری اوٹ خداوند سچیا، مینوں ہور نہیں کجھ سجھدا، اتے جس دیوے نوں آپے بالے، اوہ کد کسے توں بجھدا۔ کہ خلیل نبی اے یا موسیٰ کلیم اے، اوہ سارے کریماں توں وڈا کریم اے۔ کہ جیہنے کن کہہ کے سی دنیا بنائی، جیہدے حکم تابع ہے ساری خدائی۔ جے کن نہیں اوہ آکھے تے پتا نہیں ہلدا، اوہدے حکم باجھوں کسے نوں کجھ وی نہیں ملدا۔ منگیے جے تھوڑا تے دیندا رجا اے، مینوں تے سائیں اینا پتا اے، اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے۔ جیہڑا لاریب پھلاں تے کلیاں دا رب اے، اوہ نبیاں رسولاں تے ولیاں دا رب اے، اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے، اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے۔ جی، 409، 411، ٹیم نوں گزارش ہے، برائے مہربانی تشریف لے آؤ۔ بھائی رحمان مانا جی، میں گزارش کراں گا، ٹیم جلدی لے آؤ، انشاءاللہ فیر ہور وی میچ ہے نیں۔ اوہ نیانے لئی پھردے، اوہ لے جاندے، اوہ پیا بوٹیاں لا کے۔ نہ، کوئی شے نہیں بنتی۔ باقی قورمہ تے دو کو چاہیدے، بہتیاں نہیں۔ کسے ویلے سرت چ آؤنا ہوندا۔ کے آخری باہر ٹر جاؤ۔ مہربانی۔ چوہدری مصطفیٰ صاحب، آہ بندے باہر کرا دیو سارے، تہانوں کوئی کجھ نہیں۔ باہر چلے جاؤ میرے ویر، باہر چلے جاؤ سارے۔ ٹیماں توں علاوہ کوئی بندہ وی اس گراؤنڈ لایا وی گراؤنڈ دے وچ نہیں آئے گا۔ ایہہ تہانوں دے وچ داخل نہ ہووے۔ سختی نال، بالکل سختی نال پابندی ہے۔ انتظامیہ کمیٹی وی اپنا لائنوں باہر ذرا ٹر پھر۔ کیا بات ہے، زندہ باد۔ بہترین ٹیم ہے اس ویلے استاد سرف کبڈی کلب، بھائی نعیم عباس، ندیم بھائی، ساڈے نوجوان ینگ سٹار کبڈی دے سپر، بہترین ٹیم استاد فرخ کبڈی کلب ہے۔ اور دوسرے پاسے 411 استاد منظور صاحب، ٹیم بلاؤ، میچ شروع کرائیے جی۔ اگلا سیمی فائنل میچ 408، 311، 408 بھائی سہیل اور 311۔ اگلا سیمی فائنل، دوویں ٹیماں نوٹ کر لو، اس میچ دے ہال تے وی تیاری کر کے گراؤنڈ پہنچنا ہے۔ بھائی، آہ ناں لکھایو ماڑا جیہا بھائی اوہناں نوں۔ جی دسیو جی۔ مہر اشرف۔ ہاں جی، ہاں جی۔ ایس پی پنجاب پولیس، ٹھیک ہو گیا۔ اگے۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ چلو ہاں، سندھو صاحب ٹھیک۔ نمبردار نمبر 407۔ ٹھیک ہو گیا بھائی۔ ایہہ دو ہی آ بھائی، طلحہ، ایہہ دو ہی آ۔ ٹھیک ہو گیا بھائی۔ 411 والیو، آ جاؤ یار، 411 والیو۔ پرے ہو جاؤ یار، ٹرو پھرو۔ ایہہ آسان تاں ہے نہیں۔ آسان چکن نہیں، اوہ کال ہی نہیں چکن ڈیا میں۔ 500 کال۔ جے اوہناں نہیں نا ہونا، فیر آہ پہلا سیمی فائنل، دوآ 8 والا 43 والا کران دے، توں نمبر دے، اک واری مینوں پچھن دے، تاں ہی اوہناں دے پانے۔ ہاں جی۔ آہو وی ہونا وی ہیگا، میں یا توں کسے منڈے نوں پچھ۔ میچ کراؤن ڈیا۔ ہو جا، تھلے نہ بولی کوئی۔ اوہ آ جاؤ یار، کیا ہونا؟ پانی ٹھنڈا ای؟ ٹھنڈا ای؟ کی ایتھے؟ تھوڑے دے۔ کی ناں تیرا؟ رہن دے پرے۔ اورے بس۔ اوہ 11 والے ہی نخرے چ آئے پئے آ۔ دعا کرو، ماڑی جیہی ہوا چل پئی۔ جنے وی متر ساڈے آئے ہوئے آ، ساریاں نوں ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ بھا جی، تھوڑی جیہی ایکو گھٹایو، تھوڑی جیہی ایکو۔ لاؤڈنیس کر دیو، ایکو گھٹا لو۔ اور جناب، جنے ساڈے آئے ہوئے متر ویر بھرا آئے ہوئے نیں، سارے سر متھے تے ویلکم، جی آیاں نوں۔ ہر مہمان دی عزت مقدس۔ اور اگے نالوں وی ایکو زیادہ ہو گئی۔ اور اج دا ایہہ سجیا ہویا کبڈی دا پنڈال، بایاد عرس مبارک حضرت بابا بلھے شاہ سرکار رحمت اللہ علیہ، بامقام چک نمبر 407 دی لاجاں بھاگاں پریتاں والی دھرتی۔ تے سیانے لوک بابا جی کہندے نیں کہ دھرتی پیار پریتاں دی۔ ایہہ ڈھولے ماہیاں گیتاں دی، ایہہ برسوں تتیاں لوواں دی تے ٹھنڈیاں مٹھیاں سیتاں دی۔ ایہنے ویری سینے لا چھڈے، ایہنے وچھڑے میت ملا چھڈے۔ ایتھوں سائیں کسے نے کی کھٹیا، گل آپو اپنیاں نیتاں دی۔ ایہہ دھرتی پیار پریتاں دی تے ڈھولے ماہیاں گیتاں دی۔ لو اج ڈھولے ماہیاں گیتاں دی، پریتاں والی، لجاں والی، بھاگاں والی دھرتی تے سجیا ہویا کبڈی دا پنڈال اور بی پول دا پہلا کوارٹر فائنل مقابلہ مترو تہاڈے سامنے ٹیماں اور اج دے پنڈال دیاں بنیاں ہوئیاں رونقاں اور موسم وی تھوڑا جیہا سخت ہویا۔ جیہڑے منڈے صحیح آ نا، اوہ کھڑے رہن، باقی جیہڑے ہے کہ باہر نکل۔ بھا جی، اک ایہہ اعلان سن لو، کیونکہ جدوں کم شروع کر دے وچ اعلان آ جاندے، مشہوریاں دا کم وی ساڈا ہی آ تے کمیٹی دے اعلان وی اسیں کرنے آ۔ بھا جی ویر صاحب، ساڈی ڈیوٹی لگی ہوئی آ، کتے موگھیاں دے اعلان نہ کراؤن لگ پئے، باقی خیر آ۔ بھائی جی، ٹیماں سن لو، ہن دیاں ٹیماں، آؤن والیاں ٹیماں، تیل بام بالکل پابندی۔ اج کل تے سائیاں نوں موسم دا ویسے بڑا ایڈوانٹیج آ۔ اگر کسے پلیئر تے ثابت ہو گئی، مخالف ٹیم نوں 3 پوائنٹ، دورانِ پلیئر کوئی وی پانی نہیں لا سکدا۔ اور کوچ صاحبان، ہر ٹیم the coach باہر جی۔ ہر ٹیم the coach باہر۔ ایہہ خاص اعلان آ۔ اگر اسیں چاہندے آں کہ میچ چنگے ہون، گراؤنڈ دے وچ بدنظمی نہ ہووے، تے بھا جی کوچ صاحبان جیہڑے باہر آ۔ اے بھائی خرم جی، ایہہ مہربانی کریو کہ ٹیم دے نال کوچ جیہڑا باہر ہووے، کوچ اندر نہیں ہونا چاہیدا۔ ڈسپلن ہونا چاہیدا، گراؤنڈ دا اک ماحول ہونا چاہیدا۔ کبڈی دی گل ہووے، کبڈی دی کھیڈ ہووے، تاں جا کے میں مترو، تے سجدا میدان مترو، تے فیر آؤندا کبڈی دا سواد مترو۔ تے اج دا ایہہ جے یوٹیوب چینل جیہڑا ساڈا اس کبڈی نوں پوری دنیا دے وچ پہنچا رہیا، بھائی وسیم صاحب the channel, Punjabi میڈیا، بھائی جی، دوسرا۔ اچھا جی۔ اور ساڈا دوسرا سپورٹس نواں لاہور اور جناب جے کے کبڈی کلب، ایہناں نوں تسیں یوٹیوب تے لائک کرو، سبسکرائب کرو اور بیل آئیکن تے کلک کرو۔ انشاءاللہ تعالیٰ جیہڑے اگلے میچ وی ہون گے، اوہناں دی گھنٹی وی تہاڈے تک وج جایا کرے گی اور تسیں ایہناں میچاں دا آنند ایہناں چینلاں توں ضرور لیو، ایہناں چینلاں نوں پروموٹ کریو اور ساری دنیا دے وچ اس علاقے دا اک ناں، اس علاقے دی کبڈی، اس علاقے دے جنیاں ساڈے پریاں دیاں پردھان آؤن گیاں۔ جی مہربانی جناب شوکت صاحب، بڑی مہربانی۔ 407 تشریف لے آئے، جناب دی تشریف آوری تے بہت زیادہ شکریہ۔ ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، اہلاً و سہلاً، مرحبا چاچا بوٹا۔ ہائے ہائے۔ کیا بات ہے، واہ چاچا بوٹیا۔ اور جناب شکریہ ادا کردے ساڈے سرپرست اعلیٰ جناب چوہدری مصطفیٰ صاحب، نواب آف چک نمبر 407، اس گراؤنڈ نوں سجاؤندیاں ہویاں اور سب توں زیادہ بنڈل آف thanks جناب چوہدری اظہر فرید صاحب یو کے والے، بابے سوہے دی پگ دے وارث۔ انشاءاللہ تعالیٰ تھوڑی دیر توں بعد ساڈے اس گراؤنڈ دا ہار شنگار بنن گے، اسیں اوہناں نوں ویلکم آکھاں گے، جی آیاں نوں کہواں گے۔ اور جناب شکریہ ادا کردا جناب ساڈے 408 دے پریاں دے پردھان جناب چودھری شہزاد انجم صاحب، بڑی مہربانی جناب دی، تشریف آوری دا شکریہ۔ آؤن والے ہر مہمان دا شکریہ، آؤن والے ہر پروہنے دا سواگت، دلوں دھنواد۔ ہر بڑے مہمان نوں ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور جناب اودھر جے گل کریے تے کھیڈ کبڈی دی، آ گیا ایس ویلے محکمہ پاکستان آرمی دا گبھرو فیصل گجر۔ پوائنٹ the کردا ہے وادھا استاد فرخ ریاض دا چیتا، پوائنٹ the تگڑا وادھا کردا ہے اپنی ٹیم واسطے۔ اور شکریہ ادا کردا جناب حاجی معین عالم صاحب، نواب آف چک نمبر 407، جناب حاجی معین عالم صاحب، پرنس آف چک نمبر 407، جناب نور چشم حاجی ریاض الحق صاحب، بابے سودے دی پگ دے وارث ایس ویلے پجدے ہوئے پر میدان دے وچ، اور چودھری خرم صاحب ویلکم آکھدے آں جی، اور جناب حاجی نعیم صاحب ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، جناب دی تشریف آوری دا شکریہ۔ اہلاً و سہلاً، مرحبا۔ 8 اور 4، 311، مہربانی کرو یار۔ 8 اور 311۔ بھائی جی، ٹورنامنٹ کمیٹی ولوں سختی دا اعلان آ کہ جیہڑی ہاف توں بعد ٹیم نہ آئی، اوہ ساڈے ولوں السلام علیکم۔ کیونکہ وڈیاں ٹیماں آ گئیاں، فیر سانوں وی آکھنا سانوں ٹائم نہیں دتا۔ اس واسطے اپنے ٹائم نوں مدنظر رکھو۔ ایہہ کھیڈ جیہڑی ہے، ہاف توں فوراً بعد کیری آن کرو۔ اودھر آ گیا جی، فیر آ گیا بلا بھٹی، 406 دی دھرتی، تے دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ۔ تیرے ورگا کھیڈ سوہنیا، کھیڈ کبڈی کھیڈ سوہنیا۔ پوائنٹ the کر گیا جے وادھا۔ اودھر جے گل کریے تے آ گیا فیصل گجر۔ جی، فیصل گجر دی ریڈ ہے میرے مترو، اور میرے سٹیج تے بیٹھے حاجی معین عالم صاحب، بڑی مہربانی۔ جناب بابا جی ریاض الحق صاحب 407 والے، اوہناں دے نور چشم میرے سٹیج دی زینت بنے ہوئے، بڑی مہربانی حاجی معین عالم صاحب، جناب دی تشریف آوری دا شکریہ۔ اور جناب بابے سودے دی ایس ویلے نسل دے پگ دے وارث اپڑدے ہوئے، جناب جی ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ ادھر ویکھیں، فیر ایس ویلے پر میدان وچ بلے بلے کراؤن واسطے ودھیا ہویا، پر ادھر بھج نس کردا ہویا گبھرو شکو سندیلا۔ ہاں، پلیئر بڑا تگڑا سی، لیکن کہندے گراؤنڈ دے وچ خوراکاں بولدیاں، گراؤنڈ تے ایس ویلے کہندے پریکٹساں بولدیاں، محنتاں بولدیاں۔ ویکھ ایس ویلے چودھری مبشر مشتاق جٹ پوائنٹ the وادھا کردا ہویا، گل میرے ویر دی۔ جی، کبڈی پاؤن واسطے پڑ میدان دے وچ اس ویلے پاکستانی بلٹ، او آ گیا منڈا عارف پاٹھیا۔ پاکستانی بلٹ دی کبڈی پئی ہوئی اے پڑ میدان چ۔ آہ ویکھ ذرا، کھلا جیہا ٹچ ماریا منڈے نے تے لکھاں جیہا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ زندہ باد، کیا بات ہے، واہ بھئی واہ۔ استاد فرخ دیاں کیتیاں ہوئیاں محنتاں منڈیاں تے ویکھیاں جا سکدیاں نیں۔ کبڈی پا رہیا اس ویلے منڈا بلا بھٹی۔ او چڑھائی ہو گئی اس ویلے اسامہ کالو پاکستان آرمی والا، لیکن پوائنٹ کہندے بلا بھٹی اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ ببر شیر کبڈی کھڈاری فیصل گجر ہے۔ ریڈ دے اتے ودھیا منڈا، پت گجراں دا، پورے چار جاپھی۔ اک کنی ویکھ رہیا عابد مستری، اور ایہہ دیکھ ذرا، چڑھدی کنی تے ٹچ ماریا منڈے نے تے فیصل گجر ڈک لین دی کوشش، لیکن نہ سوہنیا۔ اے جے گجر بہترین پوائنٹ the وادھا کر گیا اپنی ٹیم دے کھاتے۔ کبڈی فیر آ گئی پڑ میدان چ، اس ویلے مورے چار جاپھی نیں۔ اک کنی میں ویکھ رہیا منڈا زہیب جگا بھڈوری والا، دوسری کنی تے منڈا مبشر، اسامہ کالو اور زین کالو لگا ہویا جگا۔ ایہہ ڈبل ٹچ دا اشارہ بھائی سنی اقبال صاحب، فیصلہ اٹل ریفری دا، پوائنٹ کبڈی دے کھاتے جڑ چکیا۔ زندہ باد جی، کیا بات ہے۔ کبڈی پڑ میدان دے وچ پاکستانی بلٹ آیا ببر شیر کبڈی پاؤن واسطے۔ نوجوان چھوٹی عمر دے وچ وڈیاں ملاں، سپیڈر گڈی نان سٹاپ ایکسپریس، پاکستانی بلٹ۔ ہائے ہائے، او جی، او جی، چوہدری ماہر کالو صاحب آف یو کے، چوہدری نوفل کالو صاحب۔ صاحب آف یو کے، اوہناں دی ٹیم دا استاد فرخ کبڈی کلب دا ببر شیر، کبڈی دا بہترین انملا ہیرا، ریڈ پا رہیا بلا بھٹی۔ چل وی سوہنیا پا دے کبڈی بلا بھٹی۔ ریڈ دے اتے ودھیا ہویا ببر شیر کبڈی کھڈاری زندہ باد۔ مورے چوہاں جاپھیاں چوں آؤ ویکھ ذرا چڑھائی ہوئی اے محمد مبشر پہلوان، بلا بھٹی مبشر۔ آؤ جی، اے جی، زندہ باد۔ اے سنی اٹوال صاحب، ریفری دا فیصلہ حتمی، ریفری دا فیصلہ حتمی۔ باہروں کوئی کوچ نہیں بولے گا، کوچاں تے پابندی ہے۔ جی، ریفری دا فیصلہ اٹل۔ کوچاں دی پہلے وی مکی سی دوستو، کوچ گراؤنڈ چ نہ آن۔ جی بھائی سنی اٹوال صاحب، پوائنٹ جاپھی دا۔ جی ریفری دا فیصلہ، پوائنٹ جاپھیاں دے کھاتے، پوائنٹ چک نمبر 409 استاد فرخ کبڈی کلب دے کھاتے جڑ چکیا ہے۔ زندہ باد جی۔ بھائی خرم جٹ صاحب، منصور نال رابطہ کرو۔ استاد فرخ جی، اک گل کہی سیگی، جے اگر گل من لؤ تے۔ ناصر پٹواری صاحب، مہربانی۔ فوجی صاحب، میں دوسرے کوچ نوں باہر بٹھا لیا، میں دوجے کوچ نوں باہر بٹھا لیا وا، اگے تہاڈی مرضی، ہن میں کجھ کہہ نہیں سکدا۔ اور میاں شکیل صاحب 406، میاں صاحب ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ لو اودھر تے گل کریے، ایس ویلے استاد فرخ ریاض دا چیتا آ گیا جے، فیصل گجر پوائنٹ the وادھا کردا ہویا، تگڑے جیہے انکڑے جوڑدا ہویا استاد دی ٹیم نوں جت دواؤن بدلے۔ اودھر ودھیا ہویا ایس ویلے عبدالرحمان، بھائی عابد جمیل دا پتر، 410 گرام والے دی دھرتی، بھائی عمران جٹ دیاں کرائیاں ہوئیاں محنتاں، ٹچ ماریا جگا تھوڑے والے نوں، پوائنٹ the کر گیا جے وادھا، تگڑے انکڑے جوڑدا ہویا۔ بہت ہی چھوٹی عمر دے وچ وڈیاں ملاں۔ کی حال آ جناب؟ ٹھیک ہو؟ جی شکریہ جناب، ساڈا کبڈی کھڈاری، میری کبڈی دا فخر، جناب غلام رسول عالم سولا جٹ 409، ویلکم، جی آیاں نوں جی، ست بسم اللہ۔ عارف کاٹھیا، ہائے ہائے، انکھ آلا پلیئر ایس ویلے، بڑے تگڑے انکڑے جوڑدا ہویا۔ جی اے سوہنیا، تیرے حال حوالے چنگے لگدے نیں، دل نوں تیرے چالے چنگے لگدے نیں۔ اونج تے گھر چ پتر گہنا ہوندے نیں، پر پتر کوڈی آلے سوہنے لگدے نیں۔ لو کبڈی، کبڈی لاتا ہویا گوڑھا جیہا رنگ۔ آؤ، بلا بھٹی ودھیا ہویا کھیڈ میدان دے وچ، 406 دی دھرتی اج یاد کردی گبھرو نوں۔ کیا بات آ، بلا بھٹی کہندے 35 ناگڑے والے اور 150 جگو والے ٹورنامنٹ تے بلے بھٹی نے ویٹاں دے ٹورنامنٹ، ویٹاں دے میچاں دے وچ بہت ہی تگڑیاں کوڈیاں پائیاں۔ اور ادھر جے گل کریے تے ایس ویلے فیصل گجر، کنی والے گبھرو نال ہوئی ٹکر، قینچی لاؤن دی کوشش، لیکن فیر پوائنٹ ایس ویلے فیصل گجر دے کھاتے جڑدا ہویا۔ ادھر جے گل کریے تے چودھری اظہر جٹ دا پتر آیا جے ہور عباس جٹ، فوجی منظور دا چیتا، چھوٹی عمر۔ لو ایس ویلے لک دوالے باہاں، اوکھیاں ہو گئیاں راہاں۔ بابا جی، آہ لک دوالے باہاں، اوکھیاں ہو گئیاں راہاں۔ پوائنٹ the S ویلے وادھا ہویا جعفران دے کھاتے۔ بہت ہی تگڑے انکڑے جوڑدے ہوئے استاد فرخ ریاض کبڈی کلب دے ہیرے۔ دوجے بنے فیر عارف کاٹھیا۔ ایکو گھٹ کدھر کو چل گیا؟ ایکو، ہاں؟ اچھا، چلو کوئی نہیں، خیر آ۔ ہاں جی، ادھر ویکھنا جی۔ اے علیم، لیکن پوائنٹ ہو گیا عارف کاٹھیے دا۔ استاد فرخ ریاض دا چیتا پوائنٹ تے پوائنٹ جوڑدا ہویا، اپنے ہر حصے دی دوسرے ریڈ پاؤندا ہویا۔ پر ادھر آ گیا جے بلا بھٹی، تگڑا ہیرا کمایا ہویا جثہ، کیتیاں ہوئیاں محنتاں۔ بھائی جی، اگلیاں ٹیماں مہربانی کرو، اگلیاں۔ اگلیاں ٹیماں۔ فیر نہیں آکھنا کہ اسی ٹائم کوئی نہیں دینا۔ ایتھے بھائی انیس جٹ جی، مہربانی کرو۔ اور 408 بھائی نوید جی، اپنی ٹیم، اپنی ٹیم، اپنی ٹیم۔ اور جناب، میں شکریہ ادا کراں گا اپنے سرپرستاں دا کہ جنہاں نے ایہہ ٹورنامنٹ آرگنائز کیتا۔ جناب چوہدری معین عالم صاحب، نور چشم جناب چوہدری ریاض الحق صاحب، 407 بابے سوہے دی پگ دے وارث پُجدے ہوئے اس فیملی نے، اس پریوار نے اور اس گھر دے اکٹھ نے اک تگڑا ایونٹ بابا بلھے شاہ سرکار جی، مہربانی۔ بابے بلھے شاہ سرکار دیاں رونقاں لائیاں، ایہہ میلے دیاں رونقاں لگیاں۔ اج دا پہلا مقابلہ کوارٹر فائنل میچ ہوندا ہویا اور بڑی مہربانی جناب چوہدری معین عالم صاحب، نور چشم جناب چوہدری ریاض الحق صاحب، نواب آف چک نمبر 407، ساڈے حوصلہ افزائی کر رہے جناب دی پریتاں محبتاں دا بہت زیادہ شکریہ، دلوں دھنواد۔ جناب دی تشریف آوری دا بہت زیادہ شکریہ۔ اور میں شکریہ ادا کراں گا چوہدری مصطفیٰ صاحب، کیا بات ہے جی، ساڈے سرپرست اعلیٰ اس ویلے گراؤنڈ چ تشریف لیندے ہوئے، تہاڈی آمد دا شکریہ۔ اور شکریہ ادا کراں گا ساڈے آؤن والے اچیچے پروہنے، ساڈے اس ٹورنامنٹ دی وڈی پگ جناب چوہدری اظہر فرید صاحب یو کے والے اور جناب بابے سوہے دی پگ دے وارث ہون گے، 407 دے پریاں دے پردھان ہون گے، اوہناں نوں وی ویلکم آکھاں گے، جی آیاں نوں کہواں گے۔ اور جناب اس ویلے پہلے ہاف تے بی پول دا پہلا مقابلہ تے ہاف تے پوائنٹ ہے جی 411 9 پوائنٹ، 409 15 پوائنٹ جی۔ اس ویلے چھیاں انکاں دا پہلا ہاف ون کردی ہوئی ٹیم 409 استاد فلک ریاض کبڈی کلب۔ جی، بڑی مہربانی، زندہ باد۔ ماشاءاللہ، پہلا میچ، چوہدری پپو گل صاحب گراؤنڈ تشریف لے کے آئے، بڑی مہربانی، محبتاں دا شکریہ جی۔ چوہدری سہیل انجم صاحب، شہزاد انجم صاحب، ٹیم لے آؤ اپنی، بڑی مہربانی۔ حاجی معین عالم صاحب، رئیس اعظم آف چک نمبر 407، ساڈے درمیان تشریف فرما، بڑی مہربانی۔ دوواں کمنٹراں نال 500-500 روپیہ حوصلہ افزائی۔ چوہدری معین عالم صاحب ساڈے درمیان تشریف فرما، بڑی مہربانی، محبتاں دا شکریہ جی۔ اذان ہو گئی، اذان ہو گئی، اذان ہو گئی۔ وقفہ برائے اذان۔ میاں شکیل صاحب 406 والے ساڈے ببر شیر تشریف لے کے آئے، جناب دی محبت دا شکریہ۔ ساڈا میچاں موچاں دی گل نہیں کردا، کدی چھٹی نکال کے آ جا۔ کیہڑے آ گئے میچ؟ ایویں کر دیا کر، ایویں کر دیا کر، میچ نہیں آ جا۔ پینسل تے دسنا پڑے۔ بھائی، ایہہ اپنا باہروں آ کے کرن ہن بندے، اسی ایتھے میچاں توں علاوہ ایتھے پئے رہنے آ کے۔ باہروں آ کے کی کر کے پچھے میں تینوں آئی نا، میں کہیا سانوں کتھے جانا پیا یار۔ اوہ تاں میں چل گیا سی اپنے گھر تے چلے گیا۔ میں پہلے دن بولن نہیں دتا، پگ کڈھ کے رکھی۔ ہاں؟ دوجے دن نا میں کہیا تسی لوک حیا نہیں کردے، اسی فیر کر لیندے آں۔ اچھا، اوہی گل ہوئی اگلے دن اوتھے ٹورنامنٹ سی اوہ موٹر وے کول، میچ نہیں کھڈایا، میں کہیا فیر میں سدیا، اوہنے کہیا ساڈا بھرا چھوٹا۔ میں دو واری اوہنوں گھلیا، اوہنے کہیا میں نہیں منگیا، تیرا اپنا کم نہیں، اوہنوں دے۔ میں کہیا کوئی نہیں، ایہنوں کرن دے۔ بڑا بھین چود آ۔ جی، کبڈی اس ویلے پاکستانی فل۔ آ تاڑی لا کے دسو اک واری زوردار، عارف کاٹھیا۔ ہائے، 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 ہائے۔ ایدھر رکھ۔ نہیں، نہیں، پی لو پہلے آپ۔ فیر توں، میں پی لوں گا، فیر پہلے توں پی لے۔ Hello, hello. جی، لو جی، فیر میدان دے نال جڑدے آں تے کریے گل کبڈی دی۔ ایس ویلے ریڈ دے اپر آ گیا فیصل گجر۔ چودھری شیر سجاد گجر، رانا سجاد حسین صاحب سعودی عرب والے، اوہناں دی سرپرستی دے وچ کھیڈن والا نوجوان، پاکستان آرمی دے نال واسطہ اور ایس ویلے پکڑ پائی ہوئی گبھرو نے۔ ویکھاں گے، دوویں ڈگدے ہوئے بھوں تے اپنے آپ نوں کلیئر کر کے آؤ جاندا ای دسدا ٹپدا جیویں ڈھائی اڑی گھوڑا۔ ہک وانگ پہاڑ دے گبھرو دی، ہتھ نے جیویں ہتھوڑا، پوائنٹ the کر گیا وادھا فیصل گجر، استاد فلک ریاض کبڈی کلب دے واسطے۔ ادھر آ گیا جے بلا بھٹی، چل وئی بھٹیا میں دلہ بھٹی باردا، میری مغل نہ بھلسن یاد، جا وچ لاہورے ویکھ لا مغلاں دے شیش محل، نہ لئیے دلے راٹھ دا، اج وی جاندے ہل، اساں سر تلی تے دھر کے تے مل خریدی گل، ساہ ساہ وچ جگدے ڈلدے، جیویں راوی ماں دی چھل، جیویں راوی ماں دی چھل۔ اگوں لگا ہویا ایس ویلے مبشر مشتاق جٹ، دیکھدے آں کی بندا۔ بھٹی the number. تاڑی لاؤ یار بلے بھٹی واسطے، زور دے نال تاڑی۔ ہائے بھٹیا، ہائے، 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 کیا بات آ۔ ساریاں نوں دکھالی جاندا۔ ایہناں نے گھروں پانی سانوں لیا نہیں، آئی وی ساڈی پی جاندا۔ ہاں ہاں۔ انیس کہندا، انیس کہندا۔ جی چل بئی، اگلی ریڈ تے آ گیا عبدالرحمن، 10 گلاب والے دی دھرتی، بھائی عابد جمیل دا پتر۔ ہائے مانیا ہائے، استاد مانے دیاں کرائیاں ہوئیاں محنتاں۔ فیر ویکھ کدی والا گبھرو شاماں کالوں۔ بلے بلے او جٹا، پر اگوں وی جٹ، جد لوہا کٹے لوہے نوں، فیر بھانبڑ مچے چنگیاریاں دا۔ راجے کھیلے حوصلیاں دی جت ہوندی، مل پیندا نہیں پھوکے للکاریاں دا۔ پوائنٹ ہو گیا ایس ویلے عبدالرحمن جٹ دے کھاتے۔ دوجے بنے گل کریے تے فیر کبڈی کبڈی لاتا ہویا کہ ڈاڈھیاں دے نال کھیل میں چلیا، اج میں نمبر لین ای چلیا، تاں ہتھ لا کے جدوں واپس میں آواں گا، کتیاں چ بہہ کے فیر بکرے بلاواں گا۔ پر 2 نمبر توں ایس ویلے زین نے ٹچ ماریا۔ ڈبل ٹچ دا اشارہ، سنی اٹھوال فخرے کھیکھا بنگلہ اشارہ دیندا پیا کہ پوائنٹ ہو گیا فیصل دے کھاتے۔ آ گیا جے فلائنگ ہارس آف کبڈی، چاچے خان کھوکھر، 404 سیالاں والے دی دھرتی دا آ گیا فیاض کھوکھر۔ بھائی کامران کھوکھر دا کزن، فیر کنڈی والا گبھرو زین۔ زین ایس ویلے تگڑا جیہا انکڑا جوڑن دی کوشش کردا ہویا۔ ڈگدے ہوئے بھوں تے لک دوالے باہاں، کہندا نا، ہن نہیں، ہن نہیں، ہن پوائنٹ متراں دا، ہن پوائنٹ متراں دا۔ کہندا جی چھتری تے ساڈے اڈ گئی تے فیر میں شکاری بیبا کیہڑے کم دا؟ آؤ فیر میں شکاری بیبا کیہڑے کم دا؟ ادھر ساڈے تن یوٹیوب چینل، کیا پتہ جی، پنجابی میڈیا، اے جے کبڈی اور نال جناب نواں لاہور، کیا بات جی، تن یوٹیوب چینل کور کردے ہوئے اج دے اس گراؤنڈ نوں، ایہناں بھائیاں نوں وی ویلکم۔ تے ادھر جے گل کراں تے عبدالرحمن، چھوٹی عمر، وڈیاں ملاں، کمائیاں کیتیاں ہوئیاں، محنتاں کیتیاں ہوئیاں، فیر پٹھے پیریں، فیر سدھے پیریں، پوائنٹ the کر گیا جے وادھا عبدالرحمن، بھائی عابد دا پتر، جٹ پریوار نال واسطہ، 10 دی دھرتی، بلے بلے کراؤن والا گبھرو۔ آ گیا جے ادھر فیصل گجر، 704 بڑا 46، پاکستان آرمی اور مردان یونٹ۔ پر ادھر ویکھیں، ٹچ ماریا سی آپی نے، پر کہندا نہیں سوہنیا، پوائنٹ تاں میں ہی کھڑوں گا۔ پوائنٹ ہو گیا فیصل گجر دا۔ فور عباس جٹ اگلی ریڈ تے پجیا ہویا۔ ایہہ فرسٹ ایئر the student, Chaudhry اظہر جٹ دا پتر، فوجی منظور دا چھنڈا ایس ویلے ریڈ پہنچا ہویا۔ بلے بلے کراؤندا اسامہ کالوں، اسامہ کالوں، ہائے او کالوں، ہائے او جٹا۔ زین کالوں، سوری، زین کالوں۔ پوائنٹ ہو گیا ایس ویلے زین کالوں دے کھاتے۔ ادھر گل کردے آں جی، آ گیا عارف کاٹھیا، گل میرے ویر دی۔ جی پاکستانی بلٹ، اوئے ہوئے، آچھی، آچھی۔ آؤ ویکھ ذرا، 125 والی سپیڈ آ منڈے دی۔ چوہدری مہد کالو صاحب آف یو کے، چوہدری نوفل کالو صاحب آف you کے، استاد فرخ دا شیر۔ کبڈی ایس ویلے نوجوان بلا بھٹی، چل وی سوہنیا، چوہدری معین عالم صاحب، زندہ باد۔ کبڈی تہاڈے سامنے ایس ویلے پڑ میدان دے وچ۔ آؤ لگا محمد مبشر۔ مبشر، لیکن بلا بھٹی نچدا ٹپدا نخرے جے کردا، ایویں تے نہیں زمانہ ایہدی کھیڈ اتے مردا۔ بہترین پوائنٹ the وادھا کر گیا اپنی ٹیم دے کھاتے۔ اودھرلے پاسے 311 دی ٹیم ایس ویلے ساڈے گراؤنڈ دے وچ پہنچ چکی ہے، بڑی مہربانی۔ سب توں اگے نوجوان آتی جٹ، منظر جٹ، چودھری عبدالقیوم دے لخت جگر ایس ویلے۔ واہ جی واہ۔ اوہدے نال منڈا داؤد ہے، اوہدے نال علی حسن جٹ، انیس جٹ، جی جی، رانا شانی، عمر دراز پٹھان، منظر جٹ، آتی جٹ، عبدالوہاب چیمبر۔ اوہ بہترین ٹیم ایس ویلے سائیں اعجاز دی۔ اوہ کہندے ابراہیم پہلوان وی وچ ہے۔ 311 بہترین ٹیم پہنچی، ویلکم۔ اوہ اک واری فیر پاکستانی بلٹ، چلو ببر شیرا۔ ہائے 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 ہائے۔ اوہ ویکھ ذرا نکلدیاں منڈے دیاں۔ ایہہ مہد کالو دا شعر ہے، استاد فرخ دا شعر ہے، چودھری نوفل کالو صاحب، کیا بات ہے۔ چودھری وسیم حیدر صاحب، سانگلہ 411، بڑی مہربانی، زندہ باد، کیا بات ہے۔ اودھرلے پاسے ویکھ ذرا، کبڈی، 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 کبڈی۔ او بلے بلے ہوندی ہوئی ایس ویلے۔ نوجوان ڈھاہ لین دی کردا ہویا کوشش، بلے بلے کراتی ایس ویلے۔ اسامہ کالو، پاکستان آرمی، ببر شیر کبڈی کھڈاری۔ آ جی، آ جی۔ اللہ دی قسم ہے، جیہڑا بندہ گھروں کبڈی دیکھن واسطے آیا ہے، تہاڈے پنڈ دے منڈے نیں، تاڑی لا دے اک واری زوردار۔ آہ سلنگڑیاں والا آیا جی، سن لو، خریداری کرو بھا جی۔ او اللہ میری توبہ، لا الہ الا اللہ، ڈاکٹر مبشر۔ آئی مائی گاڈ۔ مہد کالو دا ایہہ فیورٹ کبڈی کھڈاری، کلاس فیلو منڈا۔ ہائے ہائے۔ آ جی، آ جی۔ او توبہ میری توبہ۔ اوئے ست والے سا مار دتے نیں اج، کیا بات ہے۔ ماشاءاللہ پوری جان ہے۔ اور یوٹیوب the favourite پسندیدہ کبڈی the player ہے منڈا ڈاکٹر مبشر ہے۔ آ جی، آ جی، زندہ باد۔ کبڈی پے گئی پھر میدان دے وچ ایس ویلے۔ فیاض کھوکھر، اورلے پاسے منڈا کالو، کھوکھر تے کالو۔ آ جی، آ جی، بہترین ٹیم ایس ویلے۔ بھائی ندیم صاحب، ملک رضوان، حسیب علی، اور اوہدے پچھے ویکھ رہیا میں، میرا بڑا پیارا دوست شہزاد انجم، اسد جٹ، آصف، اسفند، بہترین ٹیم ایس ویلے 408، بھائی سہیل انجم صاحب ٹیم لے کے پہنچے نیں۔ اور جناب شہزاد انجم صاحب ٹیم دے وچ اج موجود نیں۔ کیا بات ہے، کبڈی پے گئی پھر میدان دے وچ، عبدالرحمان ہے۔ چل بھئی، چودھری معین عالم صاحب، بڑی مہربانی جناب۔ ساقی صاحب، بڑی مہربانی جی۔ واہ بھئی واہ۔ تے آؤ، بہترین انشاءاللہ میچ۔ آ پوائنٹ دسیو بھا جی، پوائنٹ۔ بڑی مہربانی۔ میں شکریہ ادا کراں گا جناب۔ جی، پوائنٹ 411، پوائنٹ 18 نیں، 409 استاد فرخ کبڈی کلب، پوائنٹ 29۔ ایہہ میچ 409 استاد فرخ کبڈی کلب نے ون کیتا۔ ماشاءاللہ، کیا بات ہے، زندہ باد۔ شاہ جی آؤ ادھر۔ مولوی سلامت صاحب، 153 بلنگڑا والے، ساڈے درمیان تشریف فرما، بڑی مہربانی، محبت دا شکریہ۔ کیا بات ہے، زندہ باد۔ 408 اور بمقابلہ 311، خوبصورت کبڈی دا میچ تہاڈے سامنے۔ چودھری مصطفیٰ صاحب، کیا بات ہے، مصطفیٰ جٹ ساڈا ویر، جیہڑے زیر سرپرستی ایہہ میچ خوبصورت سجیا ہویا۔ چودھری معین عالم صاحب، چودھری معین عالم صاحب، سدا ویہلے کسے دے نہ رہن اکو، نہ ایہہ دن رہنا، نہ ایہہ رات رہنی۔ سدا ویہلے کسے دے نہ رہن اکو، نہ ایہہ دن رہنا، نہ ایہہ رات رہنی۔ سدا بوہے تے نہیں رہنا سوالیاں دے، سدا ملن والی نہیں ایہہ چاہت رہنی۔ سدا چہرے تے نہیں رہنا لالیاں دے، نہ ایہہ گل رہنی، نہ ایہہ بات رہنی۔ آ کی اے؟ بھائی نالم صاحب یاد رکھیں، جدوں ایہہ دن ٹلیا، کوڈی اک نہیں ساڈی اوقات رہنی، کوڈی اک نہیں ساڈی اوقات رہنی۔ استاد فدا پٹھان صاحب ساڈے درمیان تشریف فرما، بڑی مہربانی۔ میاں شکیل صاحب 406 والے، بڑی مہربانی، محبتاں دا شکریہ، کیا بات ہے۔ اور ایسے طرح میرے گجر ویر بھائی شانی لمبردار صاحب، بھائی گوگا جی اور ماجد گجر صاحب، حماد گجر صاحب، شہیر گجر صاحب اور جناب اوہناں دے نال فانی گجر میرے ویر گراؤنڈ دے وچ موجود نیں۔ جناب دی محبت دا شکریہ۔ استاد فرخ، ایس علاقے دی کبڈی دا اوہ نوجوان جیہنے کبڈی تے پیسہ لا کے دسیا، کبڈی دا شوق کر کے دسیا۔ اج اینی کو خوشی ہوئی اے کہ سی پول دیاں، ڈی پول دیاں، ای پول دیاں، زیڈ تک ٹیماں بن چکیاں نیں اور ہر گھر چوں پلیئر ماشاءاللہ کبڈی دا رخ کر رہیا اے۔ استاد فرخ صاحب، ایہناں نوجواناں توں لکھاں روپیہ، مہد کالو صاحب آف you کے، چوہدری نوفل کالو صاحب آف you کے، ساڈے ویر کالو خاندان دے چشم و چراغ، چوہدری صفدر کالو صاحب، چوہدری ریاض کالو صاحب، 409 والی سنگت، جنہاں نے ٹوبے دی سرزمین، ٹوبے دی اور شورکوٹ دی کبڈی واسطے لکھاں روپیہ گھروں خرچ کیتا اے۔ ساڈے اوہ مین پلیئر جنہاں نوں پروموٹ نہیں سی کیتا جا رہیا یا وڈے انعاماں دے وچ ناں نہیں سی آئے، اوہناں نوں باقاعدہ موٹر سائیکلاں دے کے اک نویں رسم اور اک نویں نوجوان بھائی مہد کالو صاحب، اوہناں نے آئیڈیا پیش کیتا پلیئراں واسطے اور بڑے بہترین ماشاءاللہ 125 سی ڈی موٹر سائیکل بے شمار دتے گئے نیں۔ انشاءاللہ آؤن والے وقتاں دے وچ وی ایہہ ایسے طرح ودھنے نیں، گھٹنے کوئی نہیں، کیونکہ آزاد کبڈی کلب ماشاءاللہ اپنا وجود باہر یورپ دے وچ وی رکھدا اے۔ برمنگھم ساڈا ویر بیٹھا، چوہدری مہد کالو صاحب آف you کے، چوہدری نوفل کالو صاحب آف you کے، چوہدری مصطفیٰ صاحب ساڈے درمیان تشریف فرما نیں، جنہاں نے آہ بہترین ٹورنامنٹ ایس ساڈی 407 کھنوڑے دی دھرتی تے سجایا ہویا اے۔ جناب دی محبت دا شکریہ، بڑی مہربانی۔ اور جناب بابے سوندے دے پوتے ساڈے درمیان تشریف فرما، چوہدری معین عالم صاحب، ماشاءاللہ پہلیاں میچاں دے وچ ساڈے چیف گیسٹ نیں اور ساڈے نال بھرپور تعاون کر رہے نیں۔ چوہدری معین عالم صاحب، بڑی مہربانی، جناب دی محبت دا شکریہ۔ ساڈے درمیان محبتاں والے ویر ساڈے تشریف فرما نیں اور ایسے طرح ساڈے آزاد کبڈی کلب چوہدری خرم جٹ صاحب انٹرنیشنل کوچ ہو چکے نیں۔ واہ جی واہ۔ جی، اس توں بعد انشاءاللہ دوسرا سیمی فائنل 701/43 گجر کبڈی کلب اور 409 آزاد کبڈی کلب۔ ہاف توں پہلاں پہلاں ٹیماں تیاری کر کے گراؤنڈ وچ پہنچ جاؤ، کیونکہ ایسے طرح وڈے کلب اگر پہنچ گئے، فیر اعتراض نہیں کرنا بھئی سانوں موقع نہیں ملیا۔ لہٰذا تہاڈی وی جلدی ہونی چاہیدی اے۔ ایتھوں وی دھڑا دھڑ میچ جاری نیں۔ انشاءاللہ کبڈی کبڈی ہو رہی اے۔ ساڈے اس علاقے دے وچ ایسے طرح ٹورنامنٹ نیں۔ 1-3 اگست تک گلاب والی دے وچ وی 10 چک بہترین ٹورنامنٹ انشاءاللہ، چھوٹا بچیاں دا، دیہاتی، فل دیہاتی ولیج سسٹم۔ اور جناب چوہدری مہد کالو صاحب آف you کے، اوہناں ولوں ایہہ وی پلیئراں واسطے ماشاءاللہ۔ جی پہلی کبڈی، پہلی کبڈی پاؤن واسطے منڈا پڑ میدان دے وچ۔ چل وی سوہنا، پولے پولے قدماں نال بولیا دھاوا۔ انیس جٹ، او آتی جٹ، ہائے ہائے، آ جی، آ جی، آتی جٹ، بہترین پوائنٹ۔ اس ویلے ڈبل ٹچ دا اشارہ، پوائنٹ ریڈر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا پڑ میدان دے وچ عمر دراز پٹھان، چوہدری مصطفیٰ جٹ صاحب، اودھر کوڈی تہاڈے سامنے ماشاءاللہ دوسرا سیمی فائنل میچ جاری اے۔ کبڈی پاؤن واسطے عمر دراز پٹھان۔ جو مزہ نسوار میں، وہ موٹر میں نہ کار میں۔ چل وی ببر شیرا، پا دے کبڈی پڑ میدان چ۔ او کھلا جیہا ٹچ ماریا، لکھاں جیہا پوائنٹ اس ویلے اپنی ٹیم دے کھاتے۔ تنویر جٹ نال کہندے ہلکا جیہا ٹچ ہویا، پوائنٹ عمر دراز پٹھان اپنی ٹیم دے کھاتے کلیئر کر گیا۔ اگلی کبڈی فیر پڑ میدان دے وچ چوہدری معین عالم صاحب، توجہ کرو، ماشاءاللہ کبڈی تہاڈے سامنے، کیا بات ہے، زندہ باد۔ کبڈی پڑ میدان دے وچ اس ویلے 408 ولوں سنی اٹوال صاحب، پوائنٹ کبڈر دا۔ ڈبل ٹچ دا اشارہ، پوائنٹ کبڈر دے کھاتے جڑ چکیا اے۔ آ جاؤ جی، کبڈی فیر اس ویلے سائیں اعجاز قادر، احسان دانش ویس، اوہناں دی ٹیم دا ببر شیر چوہدری عبدالقیوم نمبردار دا پتر منظر جٹ کبڈی پا رہیا پڑ میدان دے وچ ایس ویلے۔ ہائے او جٹا، موہرلے پاسے۔ اوہ کہندے غزنی سٹائل اے اج، ویکھاں گے کی بندا اے۔ بلے بلے کراؤندا منڈا۔ پوائنٹ منظر جٹ دے کھاتے، پوائنٹ عبدالقیوم نمبردار دے پتر دے کھاتے۔ 311 سائیں اعجاز قادر دی ٹیم دا۔ اگلی کبڈی پڑ میدان دے وچ ایس ویلے۔ پولے پولے قدماں نال منڈے نے فیر بولیا دھاوا۔ چل او ببر شیرا، کنی والے گبھرو نے چڑھائی کیتی اے، لیکن پوائنٹ کبڈر دے کھاتے جڑ چکیا اے۔ پوائنٹ کبڈر دے کھاتے، بہترین پوائنٹ the وادھا ایس ویلے۔ کیا بات اے! میں شکریہ ادا کراں گا 409 اور ایسے طرح 701/43۔ ایس میچ دے ہاف توں پہلاں ٹیماں گراؤنڈ دے وچ پہنچ جان۔ جی عمر دراز پٹھان کبڈی پا رہیا ایس ویلے پڑ میدان دے وچ۔ اگلی گل بات انشاءاللہ میرے ساتھی کمنٹیٹر the voice of Shorkot سائیں اعجاز قادر۔ اک واری تاڑی لا دو زوردار۔ جی مہربانی جناب۔ لو جی، جڑدا پڑ میدان دے نال ایس ویلے ویکاں دے ٹورنامنٹ دے وچ جس گبھرو نوں کہندے چیتے دا خطاب ملیا، 403 سادا رائی دی دھرتی، اسفند یار چیتا۔ ادھر جے گل کریے تے اگے آ گیا عادی جٹ، استاد فرخ ریاض دا چیتا، ریڈ پاؤندا ہویا، سٹاپ کرن دی کوشش، پر گبھرو ایس ویلے کہندے ہلکا جیہا شڑپا مار کے پوائنٹ the کر گیا تے وادھا۔ اسفند یار، دوجے بنے وی استاد فرخ ریاض دا شیر ودھدا ہویا۔ کہندے ویکاں دے ٹورنامنٹ والا بڑا تگڑا ریڈر، جٹ پریوار دے نال واسطہ، 311 دی دھرتی، منظر جٹ۔ کنی والے گبھرو نے ماری ٹرائی، لیکن جٹ جاندا ای ایس ویلے پوائنٹ the وادھا کر کے۔ تاں دوجے بنے آ گیا ملک رضوان، 408، بابے مست کبڈی کلب ولوں ریڈ۔ ہنر مترو، ادھر جے چاہاں دی گل کراں تے اک توں اک ودھ جاپھی، کتے رانے شانی دیاں گلاں، پر انیس جٹ، چودھری اکبر جٹ مرحوم دا پتر ایس ویلے ٹرائیاں کردا، پر پوائنٹ ہو گیا ملک رضوان دا۔ بائی جی یار کہندے فالتو بندے کمیٹی والے کہہ رہے باہر۔ بھائی صاحب 10، 5، 10۔ ہاں جی، اگلا سیمی فائنل وی آ۔ اس توں بعد بائی جی اے پول دیاں جیہڑیاں جیہڑیاں ٹیماں آ گئیاں وا، اوہ مہربانی کر کے ٹورنامنٹ کمیٹی دے نال رابطہ کرو تاکہ تہاڈے میچاں دا وی ڈرا پائیے اور میچاں دا اعلان کریے۔ ادھر جو انگل گیڑ کھڑے گا اسد جٹ۔ جی فوجی منظور دا اشارہ کہ پوائنٹ ریڈر دا جی، پوائنٹ ریڈر دا، پوائنٹ اصل عمر دراز دا۔ آ گیا جی ادھر فیر ہلکی جیہی عمر، وڈیاں ملاں، نویکلا جیہا سٹائل، گورا سریر۔ ہاں، رانا شانی، AK-47، S ویلے پوائنٹ the وادھا کرن واسطے لک دوالے باہاں پائیاں ہوئیاں۔ چودھری احسان دانش بینس، اوہدے ولوں اس منڈے نوں، اس گبھرو نوں کہندے ٹچ موبائل دے نال مان سمان کیتا گیا۔ بڑا تگڑا ریڈر ویکاں دے ٹورنامنٹ دے وچ اگر گل کراں تے منڈے دے سٹاپ گنے نہیں جاندے، منڈے دے پوائنٹ گنے نہیں جاندے۔ اینے پوائنٹ اس گبھرو نے لئے۔ کبڈی دی دنیا دا، ویکاں دی کبڈی دا بڑا تگڑا سٹاپر رانا شانی، AK-47۔ ادھر آ گیا جی منظر بھٹی، منظر جٹ۔ چل جٹا چل سوہنیا، تگڑا گبھرو، کمایا ہا جسا۔ بائی جی ڈبل ٹچ۔ فوجی منظور صاحب دا اشارہ ویکھو۔ ہائے ہائے سوکڑا۔ باجی آہ گراؤنڈ والے خالی کرو، آہ جیہڑے نیانے بیٹھے آ، ایہہ تے باہر ہو جانا، باقی تے خیر آ۔ ایہہ مہربانی کریو کرو یار، اینے بندے جیہڑے اندر وارے نہیں ہوندے۔ ایہہ پلیئر وی جیہڑے ہیگے آ نا، تقریباً 11 11 آؤن تے ٹھیک ہوندے آ۔ اتلے جیہڑے بندے آ، اوہ دھرتی دا بھار ہی ہوندے آ۔ جناب اشرف کھوکھر صاحب 407 والے، اگر آواز سندے تاں مہربانی کر کے جناب نوں سٹیج تے کال کیتی جاندی ہے، سٹیج تے اپنے جناب اشرف کھوکھر صاحب۔ ہاں جی، ویکھدے آں جی اگلی ریڈ جی۔ باجی اینا رش یار پرلے پاسے ویکھو۔ فوجی صاحب، ریزرو پلیئر پچھے کر دے یار، پچھے کر دیو۔ اٹھا لو ایہناں نوں۔ ہاں، عمر دراز پٹھان، چودھری لیاقت الحق 328 والے، اوہناں دی سرپرستی دے وچ کھیڈن والا نوجوان پوائنٹ the وادھا کردا ہویا۔ دوجے بنے آ گیا جی ملک رضوان۔ چل وی سوہنیا، ایس ویلے ویکھدے آں کیہدے نال ٹکر ہوئے گی۔ علی حسن کھڑا پرلی کنڈی تے اور چاراں ویراں دی گھمدی ہوئی۔ والی چین ایس ویلے۔ او فیر کنی والا گبھرو سامنے تے رنگ والا لگا، لیکن ملک رضوان لاہ کے پراں سٹدا ہویا تے پوائنٹ the کر گیا جے وادھا۔ ملک رضوان 408 دی ٹیم دے کھاتے۔ آ جا یار، آ جا، صافے والیا آ جا۔ آ جاؤ، آ جاؤ، شاباش، شاباش۔ جی، اندر آ گیا استاد سرفراز دا چیتا۔ فلائنگ ہارس آف کبڈی منظر جٹ۔ دوجے بنے اسفند یار چیتا، بھائی عثمان، 403 سادا راہیاں، محکمہ پاکستان آرمی، اوہدا شیر دل شاگرد ایس ویلے ریڈ پاؤندا ہویا۔ ویکھاں گے جی، لیکن کنڈی والا گبھرو ایس ویلے ٹرائیاں کردا ہویا، گٹا کھچیا ہویا۔ اوئے ہوئے، آتی جٹ۔ ایدھروں پٹھان نوں جیہڑا جاپھا لا گیا، 500 انعام، اوہ بھائی طیب نے کہیا۔ سجاد گجر صاحب، تھاں پا لو۔ سجاد گجر۔ بھائی جی سجاد جی، تہاڈی ریڈ دی فرمائش آ گئی اے چودھری مصطفیٰ صاحب ولوں، عبدالوہاب چیمبر۔ ہاں، اسد جٹ، ایس ویلے بغلاں بھریاں ہوئیاں، خے بخے پوری آ، دھکڑ دھوڑے پورے آ، پر چیمبر، او یار تاڑی لاویں چیمبر دے ناں دی تاڑی، ہائے۔ او ساڈا کہندے چلدا اے دھکا، اسیں تاں کردے، ساڈا چلدا اے دھکا، اسیں تاں۔ چل توں ہن عمر گجر ہی بن گیا۔ جیہڑا پٹھان صاحب پاؤن آؤندا، اوہنوں 500 روپیہ انعام، جیہڑا جاپھا لا۔ کیہدے ولوں؟ جی ٹھیک، چاہیے طیب صاحب، بڑی مہربانی۔ جی، ایدھر ویکھو مترو، ایس ویلے چیڑا جاپھی، علی حسن جٹ، جٹ، جٹ موڑ گیا، جٹ موڑ گیا، جٹ دی گراری اڑ گئی، جٹ دی گراری اڑ گئی۔ ہائے ہوئے، آ ماری پر تے تھاپی، انگل کھڑی دسدی اے، دُدھ چنگیا مجھاں بوریاں دا۔ اور فدا خان اعوان صاحب، ویلکم جی آیاں نوں۔ اور چودھری معین عالم صاحب ساڈے پریاں دے پردھان جناب دی وی تشریف آوری دا شکریہ۔ جے گل کریے تے منظر جٹ، ایس ویلے چودھری عبدالقیوم نمبردار دا پتر۔ چل بڑیاں لگا تیرے باپو نوں۔ اوئے ہوئے ہوئے۔ او کوئی گل نہیں، کوئی گل نہیں، فیر سہی، فیر سہی، فیر سہی، فیر سہی، فیر سہی۔ میں وت آؤں گا، کہندا میں وت آؤں گا۔ ہاں جی، ایدھر ملک رضوان۔ بابا جی بچ گئے او۔ بابے نوں پراں کر لو۔ آ ایہناں بابیاں دا چائنا دا وی سپیئر پارٹ بند ہو گیا وا۔ جی، رانا شانی، ایدھر رانا شانی پوائنٹ the کر گیا جے وادھا، اور ملک رضوان نوں سٹاپ کر کے پوائنٹ the وادھا کیتا۔ اودھر گل کریے تے اگلی ریڈ تے کیہڑا گبھرو؟ چودھری طیب صاحب ولوں 500 روپیہ۔ اپنا عمر دراز، تیری ریڈ دا 500 روپیہ۔ جے اسد نوں ہتھ لا کے آویں، اسد، جے پرلی کنی تے ٹچ مارے، نمبر لویں تے 500 روپیہ۔ ہاں، ارلی کنی تے بھائی شہزاد انجم۔ ہاں، ایدھر آ پٹھانا، ایدھر آ پٹھانا۔ او لا تاڑی، کھچ تاڑی ذرا پٹھان واسطے۔ آ چودھری طیب صاحب۔ ایدھر چودھری طیب صاحب، اوہ اوتھے کھڑے آ۔ ہو گیا، ہو گیا وا؟ بس ٹھیک آ، مہربانی جی، مہربانی جی، مہربانی جی۔ جی، اودھر پر حاجی عبدالوہاب رندھاوا صاحب ساڈے نیشنل ریفری اور نال جناب اوہناں دے بھتیجے وی، اسیں دوواں نوں ویلکم آکھدے جی آیاں نوں، ساڈی بسم اللہ، ساڈے اچھے ریفری، اسیں اپنے ریفری نوں ویلکم آکھدے جی آیاں نوں۔ جیہڑا جاپھا لاوے نا پٹھان نوں، اوہنوں 500 روپیہ انعام۔ ٹھیک ہو گیا۔ اٹھ لو، ٹھیک ہو گیا۔ لو جی، 311 ایس ویلے تک 14 پوائنٹ اور 408 9 پوائنٹ۔ پہلے ہاف the ایہہ کھیڈ جناب، 14 اور 9 دا مقابلہ دوہاں ٹیماں دے وچکار۔ اور حاجی ندیم صاحب 311 والے مینوں نظر آؤندے ہوئے۔ حاجی ندیم صاحب ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ، تہاڈے آؤن دا بہت زیادہ شکریہ۔ حاجی عبدالوہاب رندھاوا صاحب دے نال ایس ویلے بھراواں والیاں جپھیاں پیندیاں ہوئیاں۔ ایہہ پرانیاں یاداں مینوں پتہ وا۔ ایہہ پرانیاں سنگتاں۔ کیا بات ہے جی۔ اللہ جوڑ سلامت رکھے۔ لے وی 8 آلیو، بھائی شہزاد انجم جی، جیہڑا جاپھی 408 دا جپھا لاوے، عمر دراز پٹھان نوں 500 روپیہ۔ جی، بڑیاں ٹیماں دا اک اک نمائندہ آ جاؤ ٹراکاں واسطے جی، مہربانی کرو۔ جی مہربانی جناب، چودھری احسان جان شبین صاحب، کوچ کبڈی 311، میرے گراؤنڈ دے بندے ہوئے۔ اوئے ہوئے، ایدھر ویکھیں بھائی خرم جی، بھائی خرم جی، اینے بندے اندر، ایہہ وارے نہیں یار، تہاڈی مہربانی۔ تہاڈی مہربانی یار۔ چلو جی، اگلی ریڈ تے آ گیا ملک رضوان۔ بھائی جی، ایداں گراؤنڈ نہیں چلنا۔ اینے اینے بندے گراؤنڈ چ۔ ایدھر ویکھیں، بلے، انس، ہاں ہاں، سمیر جٹ، سمیر جٹ، چودھری عبدالغفار جٹ دا پتر۔ لیکن پوائنٹ ایس ویلے ملک رضوان دے کھاتے جڑدا ہویا۔ اور دوجے بنے فیر آ گیا عبدالوہاب چیبر۔ ہاں جی، ندیم دا بھتیجا۔ کیا بات ہے جی، ایس ویلے ریڈ تے ودھیا ہویا۔ آ چل عبدالوہاب چیبر، اودھر کون لگا؟ حسن جٹ لگا۔ او چیبر، چیبر، او بھائی بچ، بھائیا بچ۔ ہائے ہائے، ایہہ ببلیاں رہ جانیاں سی جے سدھا بائی پاس ہو جاندا۔ ہاں جی، اگلی ریڈ تے آ گیا اسفندیار۔ بھائی یار، اگلیاں ٹیماں مہربانی کرو، اگلیاں ٹیماں۔ 409 اور 701 بڑا 43، دوہیں ٹیماں مہربانی کرو۔ بھائی جی، ایہہ پوریاں ٹیماں دا ہر نمائندہ آ جاؤ جی، ہر ٹیم دا نمائندہ آ جاؤ، بار بار اعلان کرن ڈئے آں۔ اے پول دیاں ٹیماں دا نمائندہ آ جاؤ، اسی ڈراز کرن لگے۔ آہ پرچیاں آ گئیاں جی۔ آہ تے کی کریے ہن، ٹیماں آؤن تاں فیر ای آ نا۔ جے کوئی گل کرن تے فیر ناراضگی آ، اسی تے کہہ نہیں سکدے۔ اے پول دیاں ٹیماں دا، ہر ٹیم دا نمائندہ آ جاؤ۔ لو جی، اگلی ریڈ تے آ گیا ملک رضوان۔ فیر گنی والا گبھرو ایس ویلے جوڑا قابو کرن دی کوشش کردا ہویا۔ پٹ چیریا، علی حسن جٹ، ملک رضوان تے جٹ، دھون تے ہتھ دھریا ہویا۔ ہاں، بائی پاس، سدھا بائی پاس۔ پوائنٹ ایس ویلے علی حسن دے کھاتے۔ دوجے بنے آ گیا منظر جٹ، فیر نکھڑ کے لگا ایس ویلے گبھرو۔ پوائنٹ ہو گیا منظر جٹ دا۔ پوائنٹ ایس ویلے بڑا تگڑا ہیرا کھیڈ کبڈی دا اپنی ہک تے جوڑدا ہویا۔ دوجے بنے دی گل کراں تے ویٹاں دے ٹورنامنٹ دا بڑا تگڑا ریڈر، 403 the best reader, اس توں بعد جناب 490 وڑیچاں والے the best reader لگا۔ اودھروں وی ہلکی جیہی عمر دے وچ آدی جٹ، اک پاسے چیتا، اک پاسے پھاٹک کبڈی دا۔ لیکن پوائنٹ ہو گیا ایس ویلے اسفندیار چیتے دے کھاتے۔ گل میرے ویر دی۔ جی مہربانی۔ اگلی کبڈی پاؤن واسطے پنڈ میدان دے وچ ایس ویلے جی شہزاد انجم صاحب، جپھا لاؤ تے 1000 روپیہ دتا جائے گا۔ ہائے ہائے، شہزاد انجم، ہائے ہائے ہائے۔ استاد فرخ ولوں 1000 روپیہ، مہت کالو یو کے والے 1000 روپیہ، خرم 1000 روپیہ، جپھا وکھاویں تاں وڈے مان سمان دتے جانے نیں انشاءاللہ۔ کبڈی پنڈ میدان دے وچ ایس ویلے۔ چل بئی ممڑ شیرا، پا دے کبڈی۔ واہ بئی واہ سوہنیا۔ اودھرلے پاسے ویکھ رہیا میں انیس جٹ۔ 2 نمبر کڑی توں نوجوان ایس ویلے چڑھائی کر گیا۔ دیکھاں گے کی بندا اے۔ بلے بلے کراؤندا ہویا نوجوان ایس ویلے۔ واہ بئی واہ، کھچ پٹی ہوئی منڈے نے تے کوئی موقع نہیں دتا جا رہیا۔ ماں کھیڈ کبڈی جو ہلکی جیہی عمر اے، بہترین پوائنٹ the وادھا کیتا، ماشاءاللہ، کیا بات اے، زندہ باد۔ اور جناب عبدالغنی سندیلہ صاحب، تشریف آوری دا شکریہ۔ میاں شکیل صاحب، بڑی مہربانی، زندہ باد، کیا بات ہے۔ اور جناب چوہدری معین عالم صاحب، رئیس اعظم آف چک نمبر 407، ساڈے گراؤنڈ وچ تشریف فرما، محبتاں دا شکریہ۔ آ جی، آ جی، اودھرلے پاسے پوائنٹ کبڈر دا۔ اے پول دیاں ٹیماں اگر پہنچ چکیاں نیں، برائے مہربانی کمنٹری باکس تے رابطہ کرو۔ ڈراز کریے۔ بڑی مہربانی جناب۔ چل وی سوہنیا، کبڈی پے گئی فیر پنڈ میدان دے وچ۔ آؤ، تگڑا بندہ ویکھے دو لگ گئے نیں۔ ڈبل ٹچ the اشارہ، استاد منظور صاحب، اوہناں دی مثل پوائنٹ کبڈر دا۔ اور جناب چوہدری مطلوب وینس صاحب ساڈے درمیان تشریف لے کے آئے، جناب دی محبت دا شکریہ۔ اور جناب چوہدری احسان دانش وینس صاحب ساڈے درمیان تشریف لے کے آئے، بڑی مہربانی۔ 311 والے، بہترین ٹیم ماشاءاللہ اوہناں دی کھیڈ رہی اے ایس ویلے۔ چل وی ببر شیرا، اودھرلے پاسے ٹچ ہو گئی، ٹچ ہو گئی۔ منظر جٹ، منظر جٹ، سپیڈر کبڈی کھڈاری۔ ہائے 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 ہائے۔ آ جی آ جٹا، آ جی آ جٹا۔ کہندے جٹ چ جہاز جنا زور مترو، ایتھوں جت کے نہ جاوے کوئی ہور مترو۔ آ گیا منڈا ملک رضوان۔ چل بئی سوہنیا، پا دے کبڈی موہرے چار جاپھی۔ ویکھاں گے کیہڑا ڈکدا ایس ویلے۔ احمد علی، اوہ ویکھ ذرا، کنی والا گبھرو چڑھائی کر گیا منڈا۔ بلے بلے کراؤندا ہویا ایس ویلے قینچی ماری، کھنج پٹی اور قابو کر کے رکھ لیا۔ 20 سیکنڈ دا سماں بیت رہیا، ٹک ٹک چلدی ہوئی گھڑی۔ ایہہ جپھے کھلدے، قینچیاں کھلدیاں، بھاج ہوئی، لیکن فیر اک واری محبت والی جپھی۔ اوہ سانڈھواں والا پیار منڈیاں دا۔ آ جی، آ جی، بہترین جپھا ماشاءاللہ نوجوان نے کلیئر کیتا اے۔ چوہدری مطلوب وینس صاحب، اوہناں دی آمد تے ماشاءاللہ اچھا جپھا، زندہ باد جی۔ چوہدری معین عالم صاحب، بڑی مہربانی۔ او شہزاد انجم، شہزاد انجم، فیر اوہی آفر اے۔ ہاں جی، ہاں جی، آ جی، آ جی، کیا بات اے۔ آہ گھٹ پھڑیا منڈے نے، کھنج پٹی۔ اللہ میری توبہ۔ آ جی، آ جی، شہزاد انجم۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ایہہ سارے سہیلے دے کم نیں۔ آئے ہائے، واہ بھئی واہ، سہیل انجم صاحب، پوائنٹ۔ شہزاد انجم، میں 1000 کڈھی بیٹھا سی۔ آ جی، آ جی، ماشاءاللہ، بیڈمنٹن دا بڑا تگڑا پلیئر اے، لیکن 408 ولوں ماشاءاللہ اج کل کبڈی دی ٹریننگ وی جاری اے۔ شہزاد انجم صاحب زندہ باد۔ کبڈی پے گئی پنڈ میدان دے وچ فیر اودھرلے پاسے۔ اوہ ویکھ ذرا، دھکم دوڑی ہو گئے گبھرو۔ چوہدری مصطفیٰ جٹ صاحب، سبیر جٹ لگیا، لیکن پوائنٹ کبڈی ایس ویلے کلیئر کر گیا کبڈر نوجوان اپنی ٹیم دے کھاتے۔ مصطفیٰ جٹ صاحب، بڑی مہربانی، زندہ باد۔ کیا بات ہے جی۔ اگلی گل بات سائیں اعجاز قادر صاحب۔ جی مہربانی جناب۔ اگلے پاسے جے گل کریے تے ایس ویلے ہلکی جیہی عمر دے وچ وڈیاں ملاں مار کرن والا نوجوان لو ودھیا ہویا کھیڈ میدان دے وچ ابراہیم۔ کیا بات جی، حاجی ندیم دا نور چشم ایس ویلے پوائنٹ the کر گیا وادھا۔ 311 دی دھرتی ولوں ابراہیم تگڑا ریڈر جاپدا ہویا، ہلکی عمر ہے، انشاءاللہ تعالیٰ آؤن والے ویلے دا سپر سٹار۔ تے اودھر جے گل کریے تے ایس ویلے بئی چھڑواں شریر منڈا ہتھ کری جاندا اے، اپنے وجود نال ونڈ کری جاندا اے، پر دوجے بنے معطلی کہندے، او سانولے رنگ والا، اینی تیز ہوا نئیں چنگی، حدوں ودھ فضا نئیں چنگی، ایہہ تے چونکے زہر چڑھا دیندے نیں، او سپاں نال وفا نئیں چنگی۔ تاڑی لاؤ ذرا جاپھی واسطے زور دے نال۔ کیا بات ہے، چوہدری احسان دانش وینس دی ٹیم، چوہدری مطلوب حسین وینس، صدر کبڈی ایسوسی ایشن ٹوبہ ٹیک سنگھ، ساڈے ایس ویلے سٹیج دی زینت، جناب نوں ویلکم، جی آیاں نوں۔ چوہدری معین عالم صاحب 407 بابے سوہندے دی پگ دے وارث بیٹھے ہوئے، ایہناں نوں وی ویلکم۔ اور بہمراہ جناب استاد فدا خان اعوان صاحب، ساڈے سابقہ کبڈی کھڈاری کھیکھا بنگلہ 318 والے، ویلکم، جی آیاں نوں۔ اور ساڈے سابقہ کبڈی کھڈاری جناب مولوی سلامت صاحب، کوچ کبڈی 153 بلگڑا کبڈی کلب، ایہناں نوں وی ویلکم۔ اور جناب ساڈے بھائی نوید صاحب، انجینئرنگ سروس، شورکوٹ کینٹ 407 والے، ایہناں نوں وی ویلکم۔ اور جناب استاد عبدالغفار فاری صاحب 327۔ جی، پوائنٹ ہو گیا اسفند یار چیتے دا۔ پوائنٹ ایس ویلے چیتے دے کھاتے۔ دوجے بنے گل کریے تے آ گیا عبدالوہاب چیمبر۔ بھائی مترو، ذرا کھیڈ دی غور نال ویکھنا۔ پنچھی کھلوندے اسی کھیڈ کردا کبڈی دے میدان وچ۔ چیمبر جدوں ریڈ کردا، چیمبر جدوں ریڈ کردا، او لے۔ او ایہنوں چرس والی سگریٹ پلائی آ، ہر واری باہر نوں ہی آؤندا۔ مک گیا جی۔ اے پول دیاں ٹیماں یار مہربانی کرو، اک اک نمائندہ آ جاؤ اے پول دیاں۔ اگلیاں ٹیماں آؤ جی، 409۔ چھکو گل سن لو یار، 409، 409، 409۔ میں پتہ نہیں ہاف توں بعد کنی واری کہیا، تسی ہن اٹھے۔ ایہہ کوئی گل تے نہیں جی۔ ایہہ میچ ون کیتا چک نمبر 311 نے جی۔ اور جناب 311 فائنل واسطے کوالیفائی۔ اور اگلا سیمی فائنل 409 بمقابلہ 701، بڑا 43 گجر کبڈی کلب آ گیا جی۔ بابا دانش خان سرکار گجر لجپال کبڈی کلب 701 بٹہ 43۔ کیا بات آ جی، عدنان گجر، عثمان گجر، کیا بات آ جی، میں ویکھدا تگڑے ہیرے کھیڈ کبڈی دے ایس ویلے اپڑدے ہوئے پر میدان دے وچ۔ آل ٹیم welcome, جی آیاں نوں، ست بسم اللہ جی۔ کیا بات ہے جی، عثمان گجر، ذیشان گجر، ندیم سیال۔ ہائے ہائے جی، او سیالا، کیا بات آ۔ تیری کھیڈ دیاں نہیں ریساں، تیری ریڑھ دیاں نہیں ریساں۔ ادھر شاکر کاہلوں پانی پیندا ہویا۔ واہ جی واہ، زور ساڈا لگا، پانی تسی پیو۔ کوئی گل نہیں، اج رعایت وا، ہر بندے نوں رعایت آ۔ بھائی جی، اے پول دیاں ٹیماں مہربانی کرو، اے پول دیاں ٹیماں۔ اے پول دے ڈراز ہون لگے جی، بعد چ کسے ٹیم نے اعتراض نہیں کرنا۔ اے پول دیاں ٹیماں آؤ، مہربانی کرو۔ نہیں، ہلے نہیں پینا۔ ادھر دیکھ۔ نہ، میں نہیں پینا۔ طیب افضل دا بیٹا، اوہ جتھے وی ایتھے آ۔ یار، طیب افضل دا بیٹا جتھے وی ہے، ایہہ ساڈے کول اپڑ جاوے، اوہدا بھائی یا کزن بلا رہیا۔ اج تے سات والیو، آہ ساڈے ریفریاں نوں گلوکوز والا پانی پلاؤ، قسم خدا دی۔ آہ نہاتے پئے آ۔ آہ ویکھو سہی بنیا کی اے ایہناں دا۔ ایداں تاں کاں مینہ چ نہیں بھجدے جداں ایہہ بھجے پئے آ۔ ہلے تسی وی آؤنا۔ بھائی دا ماڑا ناں لیا جی، جپھا لا۔ ٹھیک ہو گیا۔ کھلو جا 1 منٹ، ہن ایہنوں۔ آہ 9 آ گئی، 9 آ گئی، 9 آ گئی۔ 701 بڑا، دوویں ٹیماں گراؤنڈ دے وچکار جی۔ دوویں ٹیماں گراؤنڈ دے وچکار۔ چوہدری مصطفیٰ صاحب، چوہدری مصطفیٰ صاحب، چوہدری صاحب، اک افتتاح نہ کرا لئیے، آہ جیہڑا سیمی فائنل دا افتتاح۔ وڈے میچ اکو واری کرا۔ ایہہ ٹیماں لائن اپ کر رہیاں جی، ٹیماں لائن اپ کریو۔ آہ ریفری صاحبان، ٹیماں لائن اپ کریو جی۔ 701 بٹہ 43۔ آہ یار، لائن توں پچھے رکھنا، تہاڈی مہربانی، لائن توں پچھے رکھنا۔ اک ڈھولی والا بس پچھے رہنا، اگے نہیں آؤنا۔ مہماناں دے وچ نہیں وڑنا، تہاڈی مہربانی، میں دساں۔ اگلی گتی تے۔ ایتھے ٹیماں لائن اپ ہووو دوویں۔ جی ساڈے اج دے مکھ مہمان جناب چوہدری معین عالم صاحب۔ کیا بات جی، ساڈے پریاں دے پردھان جناب نورِ چشم چوہدری ریاض الحق صاحب 407 والے۔ اور جناب بابے سندھ دی پگ دے وارث بیٹھے ہوئے نیں۔ اسی جناب سٹیج توں گراؤنڈ دی دعوت دیواں گے دوواں ٹیماں نال یادگاری ملاقات واسطے۔ ٹیماں لائن اپ کرو یار۔ وسل دیو۔ اوئے آ جاؤ یار، آ جاؤ اگے، لائن اپ ہووو۔ ٹیماں لائن اپ ہووو یار، کی کرن ڈئے آ؟ نہیں، نہیں۔ ایہنے جانا نال، نال جانا۔ نہ، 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 نہ۔ او نہیں یار، کوئی گل کر۔ اٹھ، نہیں، نہیں۔ او اٹھ تے سہی، اٹھ تے سہی۔ آ، اٹھو چوہدری صاحب، آؤ۔ ساڈا جانا بندا۔ بندا وا، بندا کداں نہیں؟ تے اسی نہیں جانا تاں کیہنے جانا؟ جی، حاجی معین عالم صاحب، نواب آف 407، اور جناب فدا خان اعوان صاحب، سابقہ کبڈی پلیئر، 318 کھیکھا بنگلہ، ساڈے اج دے مکھ مہمان، جناب دوہاں ٹیماں نال یادگاری ملاقات کرن واسطے جاندے ہوئے اسی جناب گراؤنڈ تے ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ آکھدے آں جی۔ ساڈا دوسرا سیمی فائنل، دوسرے سیمی فائنل دے مکھ مہمان جناب حاجی معین عالم صاحب، پرنس آف 407، بابے سندھ دی پگ دے وارث، اور جناب چوہدری مصطفیٰ صاحب صدر ٹورنامنٹ ایس ویلے نال جاندے ہوئے اور جناب استاد فدا خان اعوان صاحب، سابقہ کبڈی کھڈاری تے پرنس آف 318۔ اک منٹ کھلو جا، ویہلا ہو لین دے۔ نہیں، اپنا نام دسو۔ جی مہربانی جناب، ساڈے دوویں مکھ مہمان، دوہاں ٹیماں دا یادگاری ملاقات۔ کیہناں ولوں آ گیا؟ جی مہربانی جناب، حوصلہ افزائی دا شکریہ، محبتاں پریتاں دا بہت زیادہ شکریہ بندا، thanks. اور جناب ساڈے مکھ مہمان اج دی یادگاری ملاقات توں بعد دوبارہ میرے سٹیج زینت بندے ہوئے استاد فدا خان اعوان صاحب، پرنس آف 318، اور جناب حاجی معین عالم صاحب، ایس ویلے ساڈے پریاں دے پردھان، دوہاں ٹیماں دا یادگاری ملاقات توں بعد دوبارہ ساڈے سٹیج زینت۔ بڑی مہربانی جناب حاجی معین عالم صاحب، جناب دیاں محبتاں دا بہت زیادہ شکریہ۔ بنڈلو thanks, جناب دی تشریف آوری دا، محبتاں پریتاں دا بہت زیادہ شکریہ جی۔ کھیڈ شروع کریو جی۔ بس بھائی، بس بھائی، بس بھائی، بس بھائی۔ شاہ اکرم بس۔ مہربانی، مہربانی، مہربانی جناب، مہربانی جناب، مہربانی جناب، مہربانی جناب۔ بھائی جی، میچ شروع ہون لگا ساڈا دوسرا سیمی فائنل، بی پول، اس توں بعد اے پول دے ڈراز ہون لگے۔ مہربانی کرو، ہر ٹیم دا اک اک نمائندہ آ جاؤ۔ اور میرا ویر نوید افضل۔ نعمان افضل، کیا بات ہے جی، ساڈا ویر بیٹھا ہویا نعمان افضل صاحب، کہ میلہ بن کے آؤ نال غریب دے، رٹھا سجن مناون ونجنا اے۔ اکھیاں چوں وسدا ہنج دا ساون، اوہنوں توڑ دکھاون ونجنا اے۔ تے کسے سجن وی ہوندے بندیاں دے، اوہنوں یاد دیواون ونجنا اے۔ ابرار وی تیرا لگدا ہا، اوہنوں یاد دیواون ونجنا اے۔ کیا بات ہے جی۔ نعمان افضل صاحب جناب دی تشریف آوری دا شکریہ۔ اور جناب نوید صاحب، انجینئرنگ سروس، شورکوٹ کینٹ، 407 والے ساڈے سٹیج زینت، محبتاں دا شکریہ، پریتاں دا شکریہ۔ اور ساڈے مکھ مہمان۔ کی آ؟ اچھا، اچھا۔ جی مہربانی کرو، جاپھی اپنے اپنے سائیڈاں تے۔ اور جناب مہربانی، جناب چوہدری افضال صاحب، 407 والے ساڈے، اچھا، اوہناں ولوں پریتاں اور شکریہ جناب استاد فدا خان اعوان صاحب۔ مہربانی جناب، ساڈے دوواں بلاریاں واسطے 500-500 روپیہ حوصلہ افزائی، پریتاں محبتاں دا شکریہ اور ویلکم آکھدے جی آیاں نوں، ست بسم اللہ۔ جناب کوچ کبڈی، ڈاکٹر ارشد کبڈی کلب، رانا ماجد صاحب، 322 شہزادہ، ویلکم، جی آیاں نوں۔ اور جناب چوہدری اشفاق صاحب، کیا بات ہے جی، عتیق ورک کبڈی کلب ولوں جناب عتیق ورک صاحب تے برادر محترم تشریف لے آئے نیں، جناب دی پریتاں محبتاں دا شکریہ۔ گل کریے تے ریڈ تے ایس ویلے عارف کاٹھیا، کیا بات ہے جی، کہندے پاکستانی بلٹ دی ریڈ سی اور تگڑی بلٹ دی ریڈ اور پوائنٹ the وادھا۔ کوئی نمائندہ ہے تے برائے مہربانی ساڈے نال رابطہ کرو۔ 320 شکیل کبڈی کلب۔ 20 والے ہو، آ جاؤ بھائی راشد جی، استاد ذوالفقار جی، کوئی نمائندہ ٹیم دا، کوئی تے آؤ یار۔ ہاں جی، ادھر ویکھو جی، ایس ویلے شاندار جیہا سریر والا گبھرو فیر پوندا ہویا میدان دے وچ۔ فیر 2 نمبر تے نکل گیا۔ ایس ویلے گجر نے ٹرائی کیتی اور جوڑا قابو کرن دی کوشش، پر پھڑکدا سریر منڈے دا۔ آؤ زور ازمائیاں ہوندیاں ہوئیاں۔ آؤ انگڑا ایس ویلے۔ تہاڈی مہربانی۔ جی مہربانی جناب چوہدری جہانگیر تارڑ صاحب، 497، مہربانی کر کے ساڈے کول آؤ جی۔ چوہدری مطلوب حسین بینس صاحب، جنی مرضی جھل مار لو، اج لگنی کوئی نہیں، اج لگنی کوئی نہیں۔ جی مہربانی۔ او پاکستانی بلٹ ایس ویلے، سپیڈر گڈی منڈا۔ چل بئی، او ویکھ ذرا عظیم گجر۔ لیکن پوائنٹ کہندے ایس ویلے نوجوان دے کھاتے جڑ چکیا اے، پاکستانی بلٹ عارف کاٹھیا۔ اوہ کبڈی اک واری فیر پھر میدان دے وچ پے چکی اے۔ چل وی سوہنیا، 701/43۔ گجر کبڈی کلب اگر میچ جتے تے رضا اشرف صاحب ولوں 5000 روپیہ دتا جانا اے، بشرط میچ جتنا اے۔ زندہ باد جی، کیا بات ہے، ماشاءاللہ۔ جناب دی محبت دا شکریہ، زندہ باد۔ ساڈے نال تشریف فرما ایس ویلے۔ اور اگلی کبڈی اودھرلے پاسے۔ او جی، او جی، زندہ باد، محبتاں دا شکریہ۔ واہ بھئی واہ۔ اودھرلے پاسے کہندے قینچی ماری منڈے نے، بھائی سنی اٹوال صاحب۔ فیصلہ، پوائنٹ جاپھی دے کھاتے جڑ چکیا اے۔ اور میں شکریہ ادا کراں گا جناب بھائی ندیم دیما جٹ صاحب، 317 کھیکھا بنگلہ سعودی والے، اور جناب سردار عمر دراز ڈوگر صاحب، دنیا پور دی سرزمین، حال مقیم سعودی عرب، ساڈے درمیان اج دا میچ لائیو ویکھ رہے، جناب دی محبت دا شکریہ۔ کہ چھاں کر کے دودھ دیاں چھلیاں دی، دھپاں چڑھن تاں چھیجے لڑدن۔ میدان جگیر نہیں بالاں دی، جنگ مرد بھیجے لڑدن۔ تے بھاویں حقے تے سونا جردے وتیے، اگ نال ہویجے لڑدن۔ قد کاٹھ تاں صرف دیما جٹ صاحب دکھاوا ہوندا اے، اندروں عمر دراز ڈوگر صاحب کلیجے لڑدن۔ اندروں عمر دراز ڈوگر صاحب کلیجے لڑدن۔ او پاکستانی بلٹ عارف کاٹھیا صاحب، بڑی مہربانی، زندہ باد۔ اور جناب میں شکریہ ادا کراں گا۔ باجوہ 320 والا میری آواز سن رہیا تے گراؤنڈ چ آ جاوے۔ باجوہ 320 والا، باجوہ 320 والا۔ چوہدری معین عالم صاحب، رئیس اعظم آف چک نمبر 7، اور جناب استاد فدا خان اعوان صاحب، ساڈے استاد محترم، ساڈے گراؤنڈ دے وچ تشریف فرما، بڑی مہربانی، ہزاراں روپیہ حوصلہ افزائی دا شکریہ۔ چوہدری معین عالم صاحب، بڑی مہربانی۔ اودھرلے پاسے پیچا پے گیا ایس ویلے۔ او ویکھ لگا ہویا نوجوان عظیم گجر ایس ویلے ڈک لین دی کردا ہویا کوشش۔ بہترین پوائنٹ اپنی ٹیم دے کھاتے۔ بھائی حمزہ گجر صاحب آف سعودی عربیہ، اج دے اس میچ واسطے ہزاراں روپیہ حوصلہ افزائی، کیا بات ہے۔ اور جناب بھائی رضا صاحب، رضا اشرف صاحب، میچ جتن تے انشاءاللہ 5000 روپیہ۔ کبڈی کلیئر کیتی ہے ذیشان شانی گجر نے۔ واہ جی واہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ باجوہ صاحب آ گئے نیں 320 والے جی، مہربانی، مہربانی، مہربانی۔ دراز انشاءاللہ ہو رہے۔ پاکستانی بلٹ ہے، ویکھو ذرا کی بندا ہے۔ گٹا پھڑیا ایس ویلے تے مقابلہ سخت ہوندا۔ پوائنٹ the سماں بیت رہیا اور سنی اٹوال صاحب دی وسل، انشاءاللہ فیصلہ تہاڈے سامنے۔ واہ جی واہ، بھائی یاور صاحب مہربانی، زندہ باد، کیا بات ہے۔ پوائنٹ ایس ویلے جاپھی دا، اچھے پوائنٹ the وعدہ، چوہدری مصطفیٰ جٹ صاحب اور جناب میرا بزرگ بابا عارف خلیفہ صاحب اور جناب بابا جعفر صاحب، اوہ وی میرے گراؤنڈ دے وچ تشریف فرما نیں، بڑی مہربانی، محبتاں دا شکریہ۔ سٹیج دے کھبے پاسے بیٹھے نیں بابا عارف خلیفہ صاحب، مہربانی جی۔ اودھرلے پاسے کبڈی، آ جی، آ جی، زندہ باد۔ پوائنٹ ایس ویلے زین کالو دے کھاتے۔ اگلی کبڈی پنڈ میدان دے وچ ایس ویلے پولے پولے قدماں نال بولیا ہویا دھاوا۔ چل وی سوہنیا، عظیم گجر ہے۔ اودھر ویکھ ذرا اک کنی تے، او 2 نمبر کنی توں چڑھائی ہوئی ہے اور پوائنٹ کہندے کبڈر دے کھاتے جڑ چکیا ہے۔ پوائنٹ کبڈر دا ایس ویلے، 701/43، گجر کبڈی کلب، کیا بات ہے۔ او ویکھ ذرا پورے چار جاپھی، صہیب جگا بھڈوری والا، دوسرے بنے جھاکو پہلوان ہے اور وچالے پاسے زین کالو، اسامہ کالو، پاکستان آرمی۔ ویکھاں گے کیہدے نال ٹچ ہوندی ہے۔ چوہاں جاپھیاں دی گھم رہی جنجیری۔ او جھاکو لگا ہے، لیکن پوائنٹ کہندے ایس ویلے کبڈر دے کھاتے جڑ چکیا ہے۔ پوائنٹ کبڈر دا۔ اگلی کبڈی پائے گا پاکستانی بلٹ، 125 دی سپیڈ ہے، نان سٹاپ ایکسپریس ہے۔ عظیم گجر تے عارف کاٹھیا، عظیم گجر، عارف کاٹھیا، واہ جی واہ۔ چوہدری ماہد کالو صاحب آف یو کے، چوہدری نوفل کالو صاحب of U K, on line اج ساڈا لائیو میچ ویکھ رہے نیں، بڑی مہربانی جی۔ جی، پہلا میچ ڈاکٹر ارشد کبڈی کلب 322 شہزادہ، بھائی رانا ماجد صاحب، بمقابلہ 409۔ ٹیم نہیں آئی۔ آزاد کبڈی کلب۔ جی، پہلا میچ 320 شکیل جٹ کبڈی کلب بمقابلہ 245 عتیق ورک کبڈی کلب تلونڈی۔ جی مہربانی کرو جی۔ لو جی مترو، ہن تیاریاں گھڑیاں مکیاں۔ اے پول دے مقابلے دے ڈراز ہوئے، ڈرازاں دے مطابق پہلا مقابلہ کھیڈن والیاں ٹیماں اعلان سن لو کہ صرف تہاڈے کول اک ہاف 10 منٹ دا، 10 منٹ دا سماں تہاڈے کول آ۔ 10 منٹ دے اندر لنگوٹے کر کے آؤ۔ 320 شکیل جٹ کبڈی کلب، استاد راشد جی، استاد ذوالفقار جی، ٹیم گراؤنڈے لاؤ۔ اور جناب بمقابلہ عتیق ورک جی، عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی۔ مہربانی کرو جی، استاد عتیق ورک جی، اپنی کلب تیار کرو اور سرے میدان تے بھیجو۔ یقین کرو، بڑا تگڑا مقابلہ۔ اگر میں دوواں پاسے کبڈی دی گل کراں، پلیئراں دی گل کراں تے وڈی لسٹ 320 شکیل جٹ کبڈی کلب، جیہڑا شکیل جٹ ویر جیہڑا ساڈے وچ نہیں، اللہ پاک اوہدی قبر تے رحمتاں کرے۔ اور اک ایہہ بینتی ضرور کراں گا کہ ساڈا اک کبڈی پلیئر جیہڑا اچانک ایکسیڈنٹ دے وچ فوت ہویا، اللہ پاک اوہتے وی رحمتاں کرے۔ میرے مراد علی نورا جٹ 325 دولم والا، سارے دعا کریو، اللہ پاک اس ویر دی قبر تے رحمتاں کرے، اوہدے درجے بلند کرے اور اوہدے گھر والیاں نوں اللہ پاک صبر دیوے۔ ایدھر جے گل کریے تے ایس ویلے گجر دی ریڈ، اگے لگا اسامہ جٹ پاکستان آرمی دا، ویکھاں گے، لیکن 96 شریر والا گبھرو کہندے حد کر گیا۔ 15-5 دا فائنل، 15-5، 15 دا۔ عوام والا بندہ جیہڑا نا، عوام والا بندہ۔ 10-5، 10 استاد۔ نہیں، نہیں، 15۔ اوہ نہیں، 10-5۔ بہتا چھوٹا ہوئے گا۔ اینا گھٹا۔ فیر بہتا چھوٹا۔ ایدھر۔ 15-5، 10۔ 10۔ فائنل وی فائنل۔ تے فائنل 15-15 دا۔ اوہی استاد۔ آہو، اوہی میں کہہ رہیا۔ ٹھیک ہو گیا۔ عوام والا بندہ جیہڑا، اوہ کھیڈے گا نہیں۔ جے میں اپنے ٹورنامنٹ تے اپنا بندہ بہا سکنا تے میں ایتھے وی۔ ہاں، بالکل ویسا۔ شروع توں اعلان کردا آؤن ڈیا میں، ایہناں نوں وی ایہی کہیا۔ ہن تاں عوام نوں لوڑ ای کوئی نہیں، کنا پسینہ آؤن ڈیا۔ ہاں جی، پہلے میچ دیاں ٹیماں آ جاؤ۔ پہلا سیمی فائنل کھیڈن والیاں ٹیماں سن لو۔ تیل بام گریس تے پابندی اگر ثابت ہو گیا تے ٹورنامنٹ کمیٹی ولوں فیصلہ کہ پلیئر بہہ جائے گا، نمبراں دا کوئی رولا نہیں، پلیئر بٹھال دینا۔ کہندے استاد فرخ صاحب کہندے کہ میں اپنے ٹورنامنٹ دے وچ اپنا بندہ بٹھال سکدا تے میں اس ٹورنامنٹ دے وچ دوسری ٹیم دا اگر ثابت ہو گیا تے پلیئر بہہ جائے گا، اوہ گیم دے وچ اپنی انٹری نہیں کرے گا۔ ایہہ تسی آپ سوچ کے آؤنا، باقی ریفری دا فیصلہ حتمی تے کوچاں واسطے اوہی اعلان آ جیہڑا کہ باہر رکھیا سی شروع توں ہی۔ تے اس علاقے دا اک اچھا رول بنیا اور ایہنوں فالو ضرور کریو۔ میرے خیال پہلا ہاف مکیا، دوسرے سیمی فائنل دا۔ استاد نوید جی، نمبر دسیو کہ ایس ویلے دوہاں ٹیماں دے کنے کنے نمبر پہلے ہاف تے۔ پہلے ہاف تے جناب 409 12 پوائنٹ، 701 بڑا 43 14 پوائنٹ۔ لو، دوواں انکڑیاں دا فرق، کوئی ایڈا زیادہ انکڑیاں دا فرق نہیں، پر بھائی نا دیے بھاواں ہووے وال برابر، بئی تیرے باجھوں زندگی گزری، اک اک پل جیویں سال برابر، تے باہروں باہر ہسدے رہندے، اندروں سب دا حال برابر، تے ماڑے گھر دا بوہا کیہڑا، کھلا ڈھویا اک برابر، اکھیاں دا جے چانن ٹر جائے، نیلا پیلا نال برابر، تے جے نہ مرشد راضی ہویا، مجرا ناچ دھمال برابر۔ وچ سجنا وچ دیے بھاواں ہووے وال برابر۔ بھائی جی، 320 شکیل جٹ کبڈی کلب اور عتیق ورک کبڈی کلب۔ ایہہ جناب دوسرا ہاف شروع آ، صرف تہاڈے کول 9 منٹ the time رہ گیا۔ پہلا منٹ گزریا، 9 منٹ the time آ، 9 منٹ توں پہلے تیاری وٹو، سرے میدان تے آؤنا جی۔ ہاں جی، کھیڈ کیری آن کرو جی، فوجی ویر صاحب۔ جیہڑے اے پول دے سیمی فائنل ہون گے 15-5، 10۔ آؤن توں پہلے ٹیماں نوٹ کر لیو، 15-5، 10 دے ہاف ہون گے۔ جی، ادھر جڑدا جی ایس ویلے پھر میدان دے نال 701 بڑا 43 گجر کبڈی کلب ولوں عثمان گجر دی ریڈ ہے میرے مترو۔ اگے لگدا ہویا اسامہ، لیکن پوائنٹ ایس ویلے گجر اپنی ٹیم دے کھاتے جوڑ گیا۔ پوائنٹ ایس ویلے گجر ٹیم بابا دانشمند سرکار گجر لجپال کبڈی کلب دے کھاتے۔ دوجے بنے پھر ہور عباس جٹ۔ چل جٹا، چل وئی جٹا، پت جٹ دا دھمال پاوے نچدا۔ بہہ جا بلو چھال مار کے، ٹانگا چلیا ای سیر کراؤن۔ لو ہور عباس جٹ، پر کنی والا گجر کہندے پکڑ پاؤن دی کوشش کردا ہویا۔ ہاں، ویکھ ماری چھال لا کے زور پٹاں نال تے اکھ دی چمک چ کمال جیہا ہو گیا۔ پوائنٹ ایس ویلے حر عباس جٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ اودھر جے گل کراں تے اگلی ریڈ تے میں ویکھ رہیا شانی گجر، ہلکا جیہا شریر، دبایا ہویا جسا، محنتاں بولدیاں مُنڈے جسے تے۔ زین کالو ایس ویلے ٹرائیاں کردا، پوائنٹ ہو گیا گجر کبڈی کلب دے کھاتے۔ جناب، بھائی ماتے گجر دی ٹیم ایس ویلے انک دے انکڑا جوڑدی ہوئی۔ اودھر آ گیا تے فیر چھوٹی عمر، وڈیاں ملاں، آہد جٹ، چودھری عبدالستار جٹ، 408 والے دا پتر، استاد فرخ ریاض دا چیتا، پوائنٹ دا وادھا کرن واسطے ودھیا۔ بڑا سیانا ریڈر، ہلکی عمر ہے، پر اودھر ویکھیں گجر تے راہ کہندے پھاٹک بند ہو گیا، گجر تے راہواں دا پھاٹک بند ہو گیا۔ اودھر آ گیا تے فیر ایس ویلے ذیشان گجر۔ جناب استاد راشد جٹ جی، ویلکم جی آیاں نوں جی۔ میچ مکن توں پہلے۔ کوئی نہیں، منڈے ساڈے آ رہے دو، بس باقی آ گئے نا، تاں اچھے کرن گے۔ بس ٹھیک اے، ٹیم اندر واڑو، اوہ وی آ جاندے۔ ٹھیک، اوہ اندر انتظار کرے گا۔ جی شکریہ جناب، کوچ کبڈی 320 شکیل جٹ کبڈی کلب استاد راشد جٹ صاحب، ویلکم جی آیاں نوں۔ اور جناب میرے اس علاقے دی دھرتی دا سلگ سپوت دھانا جٹ، اوہدے نال نال جناب بھائی سہیل انجم، بڑی مہربانی۔ ایس ویلے سٹیج، ساڈے گراؤنڈ دی زینت، ویلکم جی آیاں نوں۔ اودھر جے گل کریے تاں حر عباس جٹ ودھیا ہویا کھیڈ میدان دے وچ، پر اودھر دھون ٹس دھردا ہویا، گٹا قابو کردا ہویا، بئی لک دوالے بانہاں دھردا ہویا، کدی پگلا بھردا ہویا، ہر ٹا، ہر زور۔ بس پترا، بس، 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 اللہ خیر، اللہ خیر۔ کوئی نہیں، کوئی نہیں، رش نہیں پاؤنا۔ خیر آ، خیر آ۔ اللہ پاک ایہناں ہیریاں دی خیر کرے، رحمت رکھے، کرپا اور مہربانی رکھے ایہناں دے سر تے، اور ایہہ کھیڈ کبڈی دے ہیرے ایسے طرح ہسدے وسدے رہن، میرے گراؤنڈ وسدے رہن، اور ایہناں ماپیاں دی رب خیر کرے، اور ایہناں پلیئراں دی رب خیر کرے۔ اودھر ویکھدے آں جی کہ فیر ایس ویلے گجر ودھیا ہویا کھیڈ میدان دے وچ، پر کنی توں ایس ویلے چڑھائی کردا ہویا اسامہ کالو۔ پوائنٹ ایس ویلے چیتے دا، پوائنٹ چیتے دا۔ لمبڑدار تے سجاد دا بھرا۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک اے، میں اوہنوں لے کے آؤن لگا گراؤنڈ چ، اوہ اوتھے ذرا بٹھانا۔ میں کہیا تھوڑا جیہا نا پروٹوکول۔ اوہ میں اوہنوں آ کے بٹھایا، میں اوہنوں نال لے کے آیا۔ فریاد تے سجاد۔ فریاد تے سجاد دونوں بھائی لمبڑدار، 320 ایہناں ٹورنامنٹ کروایا سی۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی، اودھر ویکھ ویری پھڑی ہوئی ایس ویلے کہ جیہنے پرے میلے وچ پھڑی میری بانہہ۔ دس بھابی جی منڈا کیہڑے پنڈ دا؟ منڈا ایس ویلے 409 کبڈی کلب دا۔ بئی تگڑا جیہا انکڑا جوڑ گیا ویری پھڑ کے۔ کہندے نیں کہ کبڈی کھیڈدا اوہ جوان یارو، جیہنوں استاد اگے جھکن دا ول آوے۔ جپھا لاؤن دا اوہ پلیئر یارو، ویری پھڑ کے جیہنوں ڈکن دا ول آوے۔ وچ میدان دے گجدا اوہ بندہ، جیہنوں شیر دی گج دا ول آوے۔ تے کبڈی کھیڈ ہے سائیں پاک مرداں دا، کھیڈے اوہ جیہنوں نفس نوں مارن دا ول آوے۔ پر اودھر آ گیا جے حر عباس جٹ۔ چل وئی چودھری حیدر جٹ دا پتر، چودھری وسیم حیدر شانگلے دا بھتیجا، اور چودھری غلام سرور مرحوم شانگلہ، اوہدا پوترا۔ ہائے او جٹا، ہائے او جٹا۔ لے اسیں کہندے ایس ویلے، او جٹا تیرا شجرا ای گن چھڈیا، او جٹا تیریاں تاں دھماں کر چھڈیاں۔ بڑی مہربانی جناب چودھری فریاد جٹ صاحب نمبردار 320، چودھری سجاد جٹ صاحب نمبردار چک نمبر 320۔ اور جناب ایہناں ولوں اسیں ویلکم آکھدے جی آیاں نوں۔ اور جناب ساڈے اوہ سلگ پراہنے، اوہ ساڈی پگاں تے لجاں والے پراہنے اپنے نیں، جنہاں نے اپنے شیر شکیل جٹ دی یاد دے وچ بڑا وڈا ٹورنامنٹ 320 دی دھرتی تے کروایا سی۔ جناب چودھری فریاد جٹ صاحب نمبردار، چودھری سجاد جٹ صاحب نمبردار، بڑی مہربانی، ایہہ ساڈے کول تشریف لیائے نیں۔ جناب نوں گراؤنڈ تے ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ جی۔ تے گل کریے ایدھر کھیڈ کبڈی دی، گل کریے ہیرے دی۔ آہ ویکھ کبڈی دا ہیرا، آہد جٹ، چودھری عبدالستار جٹ۔ بھائی تیرا باپو کہندے فخر محسوس کردا کہ میرا پتر ودھ ودھ کے کوڈیاں پاؤندا، میرا پتر ودھ ودھ کے کوڈیاں پاؤندا۔ اوتھے فیر آ گئی چھوٹی عمر والا گجر۔ چل بئی سوہنیا، پا کھاں کبڈی، بڑا چھانٹواں شریر گبھرو دا۔ آؤ، بڑی تکنیک، بڑی تکنیک، دھون تے ہتھ دھردا کالا، پر کہندے ڈبرے وانگوں پھرتیلے جوان سوہنے۔ نا نا، ہتھ دھون تے مول نہیں دھرن دیندے، ہتھ پٹھ تے مار کے گھوردے نیں۔ اچی اکھ نہیں کسے نوں کرن دیندے، باہواں کھول۔ کھیڈے نیں جو ساقی، وچ پڑاں دے قول نہیں ہرن دیندے، وچ پڑاں دے قول نہیں ہرن دیندے۔ ایدھر ویکھیں، چھوٹی عمر، وڈی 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 مل مارن دی کوشش کردا ہویا، ڈگدا ہویا بھون دے۔ ہلے پیر کچے آ، پر کہندے جذبے سچے آ۔ کھیڈ کبڈی کھیڈاں گے، اپنے ناں دا جھنڈا گڈاں گے، تاں جا کے دنیا نے سلاماں کرنیاں، تاں جا کے گبھروآں دا دنیا نے ناں لینا۔ ایدھر ویکھیں، آ عثمان جٹ، واہ اے گجرا، کہ قوماں جگ تے ہن بڑیاں، پر قوم جگ تے ہے چار گجر۔ کم کردے مال مویشیاں دا، نواں پنجا گاواں لیندے نیں پال گجر۔ تے دو چار مجھاں ضرور رکھدا، بھاویں لگا ہووے تھانے گال گجر۔ تے گل میرے ویر دی۔ جی بڑی مہربانی۔ کبڈی ایس ویلے ٹیم میدان دے وچ فیر نوجوان، او بہترین پوائنٹ the وعدہ کر رہیا محمد ندیم، استاد فرخ ریاض کالو صاحب اور اوہناں دی ٹیم دے ببر شیر، ماشاءاللہ کیا بات ہے۔ اور میں شکریہ ادا کراں گا جناب بھائی ندیم دیما جٹ، 317 چک کھیکھا بنگلہ، ساڈے شورکوٹ دی سرزمین دا تعلق، ٹوبہ ٹیک سنگھ دا شیر سعودی عرب بیٹھا ہے اور اوہدے ویر جناب بھائی عمر دراز ڈوگر صاحب ساڈے دنیا بھر والے لائیو میچ ویکھ رہے۔ ایدھر شانی گجر، آئے ہائے، ایہہ جے منڈا زین کالو، استاد فرخ ریاض دا ببر شیر، چک نمبر 409، جیندے دی دھرتی، بہترین پوائنٹ the وعدہ کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ اگلی کبڈی فیر پڑ میدان دے وچ ایس ویلے۔ واہ جی واہ، بھائی ندیم دیما جٹ صاحب، بڑی مہربانی، محبت تے شکریہ جی۔ اودھرلے پاسے کبڈی، کبڈی، کبڈی۔ آ واہ بھئی واہ، زندہ باد۔ نہیں ریساں سوہنیا۔ 320 شکیل جٹ کبڈی کلب، برائے مہربانی سٹیج the back side تے تشریف لے آؤ۔ بڑی مہربانی۔ اگلی کبڈی ایس ویلے پڑ میدان دے وچ نوجوان کبڈی پاؤن واسطے اگے ولوں ودھیا ببر شیر کبڈی کھڈاری، مورے چار جاپھی، چارے ہی تیار جاپھی۔ او کنی والا گبھرو فیر اک واری زین کالو۔ او جی، او جی، استاد فرخ ریاض دا شیر لگا۔ پوائنٹ کہندے کبڈر دے کھاتے جڑ چکیا ہے۔ پوائنٹ کبڈی۔ چل وئی سوہنیا پا دے کبڈی، کوڈی کھیڈ جو ہوئی بہادراں دی۔ ایہنوں گبھرو شیر جوان کھیڈن، ریڈاں پاؤن والے جپھے لے، تلی اتے رکھ کے جو جان کھیڈن، تلی اتے رکھ کے جو جان کھیڈن۔ چوہدری معین عالم صاحب، تہاڈے سامنے اج ماشاءاللہ کبڈی دا میلہ لگا ہویا ہے۔ جناب چوہدری سہیل اعظم صاحب، بڑی مہربانی۔ 320 شکیل جٹ کبڈی کلب، برائے مہربانی تیاری کر کے گراؤنڈ دے وچ پہنچو جی۔ بڑی مہربانی، زندہ باد۔ کبڈی ایس ویلے فیر شانی گجر، چل وئی سوہنیا، بھائی شہیر گجر، ماجد گجر، حماد گجر، فانی گجر دا ویر۔ آ جے منڈا ذیشان شانی گجر، 701 43 گجر کبڈی کلب، جھاکو لگا، لیکن پوائنٹ شانی گجر نے چکیا۔ بہترین پوائنٹ the وعدہ کیتا ایس ویلے۔ شہیر گجر صاحب دیاں محبتاں، شکریہ ادا کراں گے، زندہ باد۔ کبڈی فیر پڑ میدان دے وچ ایس ویلے۔ چل وئی ببر شیرا، سپیڈر گڈی، آئے ہائے، ہلکا سریر منڈے دا۔ اور پوائنٹ ایس ویلے جاپھی دے کھاتے جڑ چکیا ہے۔ بہترین پوائنٹ the وعدہ کیتا ہے۔ بھائی جان، پہلے میچ والیاں ٹیماں پہنچ جاؤ۔ 320 شکیل جٹ کبڈی کلب، سٹیج دے پچھے برائے مہربانی جلدی تیاری کر کے گراؤنڈ پہنچو۔ او ببر شیر اودھرلے پاسے، جھاکو کہندے ڈک لین دی کردا ہویا کوشش۔ استاد فرخ دا ببر شیر اور چوہدری مہد کالو صاحب آف یو کے، چوہدری نوفل کالو صاحب آف you کے۔ اے استاد فرخ کبڈی کلب دے ببر شیر، بہترین جپھا کلیئر کیتا ماشاءاللہ۔ چوہدری طیب صاحب بڑی مہربانی، استاد فدا خان اعوان صاحب بڑی مہربانی، اور جناب چوہدری معین عالم صاحب، محبتوں کا شکریہ، بڑی مہربانی، زندہ باد۔ ماشاءاللہ، اچھی حوصلہ افزائی، اچھا تعاون۔ اج ہزاراں روپیہ انعامات دتے جا رہے چوہدری معین عالم صاحب، اوہناں دی طرفوں جناب دی محبت دا شکریہ۔ چک نمبر 407 والے، ہائے ہائے، واہ جی واہ، زندہ باد۔ ماشاءاللہ، بہترین کبڈی کلیئر کیتی ہے ایس ویلے، زندہ باد جی۔ بھائی جان، اے پول دیاں ٹیماں برائے مہربانی تشریف لے آؤ۔ اے پول دیاں ٹیماں برائے مہربانی تشریف لے آؤ۔ پہلا میچ انشاءاللہ۔ اودھرلے پاسے کبڈی پے گئی پڑ میدان دے وچ۔ چل وئی ببر شیرا پا دے کبڈی۔ زندہ باد۔ آہ پھلاں جیہا ٹچ ماریا تے بہترین پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا منڈے نے۔ واہ جی واہ، کیا بات ہے، زندہ باد۔ اگلی کبڈی فیر پنڈ میدان چ میاں شکیل صاحب، بڑی مہربانی۔ چک نمبر 406، ساڈے درمیان تشریف فرما چوہدری مطلوب بینس صاحب اور جناب چوہدری حسام دانش بینس صاحب، بڑی مہربانی۔ چوہدری خرم جٹ، ایہہ او کبڈی، ہائے ہائے۔ آ جی، آ جی، نوجوان ایس ویلے ڈک لین دی کردا کوشش، لیکن پوائنٹ کہندے کبڈر دے کھاتے جڑ چکیا اے۔ چوہدری سہیل انجم صاحب، بڑی مہربانی، زندہ باد۔ کیا بات ہے بھائی جان، ایہہ بول دیاں ٹیماں برائے مہربانی تشریف لیاؤ۔ جٹ کبڈی کلب، برائے مہربانی تشریف لیاؤ جی۔ ایہہ میں عظیم گجر، میں کردا، ایہہ دیکھ۔ چک نمبر 409، استاد فرخ کبڈی کلب، پوائنٹ 24 اور 701/43، گجر کبڈی کلب، پوائنٹ 28، چوواں نمبر کر گیا۔ 1000 روپیہ ٹیم تک پہنچا دیو تے 1000 میرا وی ادھر۔ بھائی جان، گراؤنڈ دے وچ کوئی بندہ نہ ہووے، بالکل اک واری کورٹ گراؤنڈ خالی کرو۔ مہربانی۔ 701/43، محبتاں دے شکریہ، کیا بات ہے، زندہ باد، ماشاءاللہ۔ پہلا میچ دے وچ انشاءاللہ وڈے مان سمان ہونے نیں۔ اج بہترین کبڈی دا میچ تہاڈے سامنے سجیا ہویا اے۔ بھائی ندیم صاحب مہربانی جی، نعیم عباس صاحب مہربانی، شکریہ۔ ویر جی، جیہڑے جیہڑے گراؤنڈ دے وچ موجود نیں، تہانوں رب دا واسطہ جے، گراؤنڈ خالی کرو۔ انتظامیہ کمیٹی ولوں سختی نال اعلان اے۔ جٹ کبڈی کلب، عتیق ویرک کبڈی کلب، 245، تلونڈی عتیق ویرک کبڈی کلب، برائے مہربانی گراؤنڈ تشریف لے آؤ۔ 320 شکیل جٹ کبڈی کلب، ایہہ پول دا پہلا میچ اے، برائے مہربانی تشریف لے آؤ جی۔ بھائی انصر سندیلہ صاحب مہربانی، عبدالغنی سندیلہ صاحب مہربانی، شکریہ جی۔ کیا بات ہے، زندہ باد، ماشاءاللہ، اچھا میچ اور اچھی حوصلہ افزائی دا شکریہ۔ پہلا انشاءاللہ میچ تہاڈے سامنے، وڈیاں ٹیماں ساڈے درمیان تشریف لے کے آ رہیاں نیں۔ 320 شکیل جٹ کبڈی کلب، ساڈے نمبردار برادران ساڈے درمیان تشریف لے کے آئے، برائے مہربانی ٹیم لے آؤ۔ اور جناب عتیق ورک کبڈی کلب، میں گزارش کراں گا ٹیم گراؤنڈ دے وچ لے آؤ۔ چوہدری معین عالم صاحب، بڑی مہربانی، محبت دا شکریہ۔ چک نمبر 407، جناب دی محبت دا شکریہ، کیا بات ہے۔ چوہدری معین عالم صاحب، کہ بھاویں صفرا ککھ نہیں ہوندا، صفرے باجھوں لکھ نہیں ہوندا، تیرے نال اے قیمت ساڈی، ایہو سوچ کے وکھ نہیں ہوندا، کہ توں میرے توں وکھ نہیں رہنا، نہیں تے میرا ککھ نہیں رہنا۔ صفرا جان کے چھڈ نہ جاویں، مگروں اسیں وی لکھ نہیں رہنا۔ بڑی مہربانی جناب چوہدری معین عالم صاحب، رئیس اعظم آف چک نمبر 407، مٹھے پنجابی بولاں توں خوش ہو کے 500 پاکستانی ڈالر، میری حوصلہ افزائی۔ صاحب، رئیس اعظم آف چک نمبر 7، ساڈے درمیان محبتاں والے ویر ساڈے تشریف فرما نیں۔ اج دے اس میچ واسطے ہزاراں روپیہ تعاون جناب دی طرفوں پہنچیا اے۔ بڑی مہربانی۔ بھائی جان، اتلیاں ٹیماں جلدی پہنچو گراؤنڈ دے وچ۔ چوہدری معین عالم صاحب۔ جی، سب توں پہلے تے ٹیماں دا گل کردا کہ مہربانی کرو، ٹیماں گراؤنڈے لگو۔ 320 شکیل جٹ کبڈی کلب، استاد بھائی راشد جٹ جی، استاد ذوالفقار جٹ صاحب، مہربانی کرو، کائنڈلی ہری اپ، ٹیم جیہڑی ہے، برائے مہربانی گراؤنڈے لاؤ۔ اور جناب 245 تلونڈی بھائی عتیق ورک صاحب، اپنا کلب تیار کر کے تے سرے میدان تے لے کے آؤ جی۔ اوس ویلے تک اسیں اپنے درشک ویراں دے نال جڑدا ہاں۔ تھوڑا جیہا ٹائم ہے، تھوڑا جیہا سماں ہے۔ اج پنجابی گلاں کرن دا تھوڑا جیہا ٹائم ہے۔ لکی دا سہیل شاہ ساڈے ولوں کھیلدا سیگا۔ اوہ پکا کھیڈدا۔ ساڈے ولوں ہن پکا ساڈے ولوں کھیلے گا۔ بالکل کھیلے گا۔ ہاں، ایہہ اعلان کر۔ اوہ دوسرا ٹورنامنٹ کھیلن ڈیا۔ ہاں، تے اوہناں نے اعتراض کیتا سی۔ بھائی جی، 408 والے، ایہہ اعلان سن لو جی کہ سہیل شاہ جیہڑا ہے 321 سی والا، ایہہ پکا 410 ولوں کھیلدا وا، کیونکہ 10 والا میچ وی اوہنے پکا کھیڈیا سی اور ہن دوسرا تیسرا میچ کھیڈن ڈیا، اس واسطے اعتراض بندا نہیں۔ ایہہ تھوڑا کر لیو۔ چوہدری احسان طارق زین صاحب، لاؤ کش پیار دے، ٹاہلی دے تھلے بہہ کے آ کریے پیار دیاں گلاں۔ احسان طارق زین صاحب کہندے نیں کہ گاؤن والے دی ہک چ زور ہے نہیں تے کلے ساز وجاؤن دا کی فائدہ؟ جے گاؤن والے دے ہک چ زور ہے نہیں، کلے ساز وجاؤن دا کی فائدہ؟ تے جس روگی نے پرہیز نہیں کرنی، فیر اوہدا علاج کراؤن دا کی فائدہ؟ تے جیہنے ادھار لا کے مڑ کے موڑنا ہی نہیں، تے بابا جی اوہدے بیاج ودھاؤن دا کی فائدہ؟ تے جس پلیئر the کوئی استاد ہے نہیں، جس پلیئر the کوئی استاد ہے نہیں، بھائی اوہنوں لنگوٹا لاؤن دا کی فائدہ؟ تے جس ٹیم دا کوئی آؤن تے آؤن دا کی فائدہ؟ بابا جی، کیونکہ باپیوں بغیر بکریاں چردیاں نہیں، کسے وی کم دا استاد ہونا لازمی ہوندا وا۔ تے اگے میں گل کرن لگا سی مولوی سلامت صاحب، دیس پنجاب دے حوالے دے نال، کھیڈ کبڈی دے حوالے دے نال۔ تے مترو، کھیڈ کبڈی کی آ، زندگی دا نظام کی آ، اگر اوہدے حوالے نال گل کردا تے کہندے سیانے لوک آکھدے نیں، کبڈی تے زندگی ساہواں دی جنگ اے۔ کیونکہ ساہ آوے تے بندہ جیندا، تے جے اپنے ساہواں دے وچ موڑ آیا تے نمبر ساہی دا نہیں تے اگلے دا۔ تے کبڈی تے زندگی ساہواں دی جنگ اے، عزت تے لج بھراواں دی جنگ اے۔ شیراں دے جثے نیں تصویر دسدے، ماواں دے پیتے ہوئے شیر دسدے۔ کہ موراں توں ودھ نیں ایہہ ٹوراں دے مالک، پنجابی گبھرو نیں زوراں دے مالک۔ جے وارے تے آؤندے تے اکھ نہیں جھمکدے، دشمن نوں سپ طرح اکھ وچ رکھدے۔ ہر کوئی چاہندا اے کوڈی میں کھیڈاں، کتے لاواں جپھے تے کتے پاواں ریڈاں۔ پر جت ہار کوڈی دی کہہ نہیں میں سکدا، کبڈی نہ ہووے دل رہ نہیں سکدا۔ تاں بابا جی، کبڈی تے زندگی دا وکھرا نظام اے۔ تے سجدا میدان اے، تے کبڈی اتے خرچ مایا کرو چا، کبڈی دے سر اتے سایہ کرو چا۔ فیر بہہ کے جواناں دے ڈولے تے پٹ ویکھیا کر، کبڈی دے بہہ کے کھڑک ویکھیا کر، کیونکہ کبڈی تے زندگی ساہواں دی جنگ اے، عزت تے لج بھراواں دی جنگ اے، عزت تے لج بھراواں دی جنگ اے۔ تے کیونکہ اگر کوئی وی پڑھیا پے جاوے تے بھراواں دے باہواں دی لوڑ ہوندی آ، کوئی مسئلہ بن جاوے، بھراواں دے باہواں دی لوڑ ہوندی آ، کسے پاسے میدان پے جاوے تے بھراواں دے باہواں دی لوڑ ہوندی آ۔ بھرا اک ایڈا عظیم رشتہ وا کہ اگر باپو جیندا نہ ہووے تے وڈا بھرا باپو دے تھاں ہوندا، تے جیہڑا چاچا ہوندا وا، اوہ پریوار دا وڈا بھرا ہوندا۔ بابا جی، ہائے ہائے، بریکاں کھچ دتیاں یار۔ بہت بہت زیادہ شکریہ، بڑی مہربانی استاد موٹا جی، ساڈے چیف کنٹرولر، ساؤنڈ ماسٹر جناب دیاں محبتاں دا شکریہ۔ تے بابا جی، میں فیر اوتھوں اپنی گل بات شروع کردا، اوتھوں ہی اپنی گل the circuit جیہڑا اوہنوں چالو کردا کہ ہاں جی، پہلا میچ ہو رہیا جی۔ مہربانی کرو، 320 شبیر جٹ کبڈی کلب، عتیق ورک کبڈی کلب، 245 تلونڈی۔ دوہاں ٹیماں اگے بینتی کردا کہ ہن مہربانی کرو، ویلا بہت ہو گیا۔ استاد راشد جی میرے خیال دے وچ پلیئر آ گئے ہونے آ۔ جلدی وارم اپ ہو تے گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ایہہ ساری دنیا تہانوں ویکھن واسطے آئی ہوئی آ، تہاڈے پلیئراں نوں اک نظر تکن واسطے آئی آ، کھیڈ ویکھن واسطے آئی آ۔ تے ہن انتظار نہ کراؤ۔ اوداں تھوڑا جیہا وچ وقفہ چنگا ہوندا وا، کیونکہ ساڈے جیہڑے ویر بھرا سٹال لے کے آئے ہوئے آ، کوئی پانی دا، کوئی پکوڑیاں دا، کوئی جلیبیاں دا۔ استاد فدا خاں اعوان صاحب، وقفہ جدوں ہوندا وا، اوہناں غریباں دا وی سر جاندا وا۔ وقفہ وی لازمی آ۔ اگر کسے ڈرامے دے وچ وقفہ نہ ہووے تے مشہوریاں نہیں چلدیاں، مشہوریاں نہ ہون تے چینل نہیں چلدے۔ اس واسطے ایہہ گراؤنڈ دا وی وقفہ لازمی آ، کیونکہ ایہہ وی ساڈا اک توکل تک کے آئے ہوندے آ۔ اللہ پاک ایہناں نوں وی روزی دیوے۔ اور جناب ساڈے چوہدری احسان الحق صاحب شورکوٹ کینٹ والے، انشاءاللہ تعالیٰ تھوڑی دیر توں بعد ساڈے اس گراؤنڈ دی زینت بنن گے۔ اسیں اوہناں نوں وی ویلکم آکھاں گے، جی آیاں نوں کہواں گے۔ جناب چوہدری احسان الحق صاحب، نواب آف شورکوٹ کینٹ، بڑی مہربانی جناب، ایہہ اپنے قیمتی سمیں چوں ساڈے واسطے وی بھورا جیہا سماں کڈھ کے آؤن ڈئے آ۔ اسیں ایہناں دا دلوں دھنواد کردے آں، دلوں شکریہ ادا کردے آں۔ تہاڈے آؤن دا بہت زیادہ شکریہ جناب۔ اوتھوں گل بات شروع کردا واں کہ بھراواں دا بھراواں دے نال جدوں پیار، سرکار لکھیا کہ پتر جمدے رکھیے وچ قبضے، بزرگاں دی نظر، پتر جمدے رکھیے وچ قبضے، دھی بھین نوں نہ کریے جوئے باز نوں، تے جے ویر ہون تے ویر ویاہ لویے، نہیں تے سٹیا کڑھیا گل پاویے نہ۔ سٹیج نوں رونق بخشن واسطے آ رہے نیں جناب چوہدری احسان پرنس صاحب شورکوٹ، چوہدری ماسٹر آصف گھمن صاحب۔ ماسٹر جی، تہانوں لائیو اس گراؤنڈ تے ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ لو جی، چوہدری احسان الحق صاحب، ساڈے کبڈی دے وڈے پروموٹر، ساڈے کبڈی دے جیندے کرن والے، فیملی دا بہت زیادہ شکریہ۔ لو جی، کیا بات جی۔ دنیا کبڈی دا سپ، عامر سپ، اقبال بل۔ پرنس صاحب، چک نمبر 328، کیا بات جی، ساڈے گراؤنڈ زیرے پہنچ گئے۔ سر welcome جی آیاں نوں سر، بسم اللہ۔ جناب دی تشریف آئے دا بہت زیادہ شکریہ جی۔ چوہدری عثمان نمبردار صاحب۔ جی ساڈے اج دے مکھ مہمان جناب چوہدری محمد عثمان نمبردار صاحب، پرنس صاحب، چک نمبر 328، باہمراہ جناب دے جناب رانا محمد شاہ صاحب، نواب آف چک نمبر 328، تشریف آوری دا شکریہ۔ Welcome سر، جی آیاں نوں سر، بسم اللہ۔ ساڈے سٹیج دے زینے بندے ہوئے جناب دا بنڈل آف thanks. جی آؤ جی، عتیق ورک کبڈی کلب اور 320 والے بھیری جوڑے دی اناؤنسمنٹ رہ گئی سی تے بھیری جوڑا وی ٹیم دے وچ آیا، کیونکہ ساؤنڈ بند ہو گیا سی۔ کیا بات جی، ساڈی کھیڈ کبڈی دا تگڑا ہیرا اوپن نمائندگی کردا ہے 320 ولوں بھیری جوڑا تے 295 جیم دے دیوی داس پورے دی دھرتی دے نال تعلق۔ تے تسی کی کرو گے؟ ایہہ بابا جی ہوناں نے ادھے گھنٹے بعد کہنا مینوں ریڈ بل پلاؤ، جداں کرن ڈئے آ۔ انرجی ضائع ہو جاندی نا۔ اچھا، اپنا کم وی نال کری جاندے، دیہاڑی وی لگن ڈئی آ۔ آ جاؤ یار، آ جاؤ۔ بھائی راشد، میں اعلان کری جان ڈیا، پتہ نہیں کی گل آ۔ استاد عتیق جی لے آؤ، ٹیم لے آؤ۔ یار آ جاؤ، آ جاؤ ٹیم۔ دیکھو 320 والیاں دی ٹیم تقریباً 10-15 منٹ ہو گئے گراؤنڈ دے وچ۔ تے 245 تلونڈی، بھائی عتیق جی، بہت اچھے کوچ۔ تہانوں تے میں درویش کوچ مندا، کیونکہ گراؤنڈ دے وچ وی تسی ہمیشہ سادگی دکھاندے ہو اور ٹیم ویلے دے نال لیاندے ہو۔ تے کی گل ہو گئی کہ ہلے تک تہاڈی ٹیم نہیں اپنی؟ آ جاؤ، ٹیم لے کے آ جاؤ یار، مہربانی کرو۔ 245 تلونڈی، مونگی بنگلہ، تحصیل گوجرہ، ضلع ٹوبہ۔ سر مہربانی کرو، ٹیم بھائی عتیق جی، ٹیم گراؤنڈے لے آؤ، ہن ویلا کوئی نہیں، ویلا کوئی نہیں جی۔ اور شکریہ جناب، ایس ویلے میرے سٹیج تے بیٹھے ہوئے ساڈے اج دے مکھ مہمان، ساڈے بڑیاں دے پردھان جناب چوہدری احسان الحق صاحب، سر بڑی مہربانی جناب دی تشریف آوری تے بہت زیادہ شکریہ۔ چوہدری عثمان نمبردار صاحب 328، رانا شاہ صاحب 328، ساڈے سابقہ کبڈی پلیئر وی، کیا بات جی۔ رانا شاہ صاحب، کدی اوہ دور وی ہوندا سی، آپاں سپیکراں تے کمنٹری کردے ہوندے سی تے تسی کھیڈدے ہوندے سی۔ ہن دور بدل گیا، کم ڈیجیٹل ہو گیا۔ کیونکہ پہلاں میں ٹیم نوں کہندا واں کہ ٹیم لے آؤ یار، کیونکہ ساڈے لوکاں نے پنڈاں نوں چھڈ کے جدوں شہراں دا رخ کیتا نا، ساڈے وچوں سادگی مکی تے اسی ڈیجیٹل طریقے دے نال زندگی گزارن لگ پئے۔ تے ساڈے لکھاری لوکاں نے لکھیا کہ ساڈی رہتل بہت کھڑیچ گئی، سانوں شہراں لا لئی سن۔ ساڈی رہتل بہت کھڑیچ گئی، سانوں شہراں لا لئی سن۔ اج مڑ مڑ چیتے آؤندے جنڈ بوہڑ شریہاں ون۔ کتے کھتو کھونڈی ठीकरा، کتے گڈی گڈے دی جنج، کتے لکن مچی کھیڈنا، کتے ڈنڈا ڈوک تے ونجھ۔ تے چوہدری احسان صاحب، بن ڈھوڈے لوہڑی منگنا، تے گھر گھر پاؤنے شور، فیر اڈیاں گوڈے رگڑنا، مینہ پینے زورو زور۔ اوہ سانجھا چھپڑ پنڈ دا جتھے پشو نواؤنے رج، فیر اک دوجے نوں ڈوبنا تے بھج او بھائیا بھج۔ ماواں دا گھریے اڈیکنا، بھیناں دے کرنے بیہ، گبھرواں کونڈی کھیڈنا تے رج رج کھانے گھیہ۔ مٹیاراں وچ ترنگڑی تے گبھرو وچ میدان، اوہ پگاں شملے والیاں، اوہ پرھیا اوہ پردھان۔ جی شکریہ جناب، حضرت قبلہ پیر زبیر شاہ صاحب، سجادہ نشین دربار عالیہ بابا بلھے شاہ سرکار، 407۔ جی پیر جی welcome, جی آیاں نوں سر، بسم اللہ۔ جناب دی تشریف آوری دا بہت زیادہ شکریہ۔ لو جی ٹیم آئی جی، 245 تلونڈی عتیق ورک کبڈی کلب گراؤنڈ دے وچکار آؤندی ہوئی ٹیم۔ میں ویکھ رہیا اشفاق جٹ، کیا بات جی، عتیق جٹ دا نکا ویر، اور اوہدے نال نال میں ویکھ رہیا ایس ویلے تگڑا ہیرا کھیڈ کبڈی دا، پوری ٹیم اپڑدی ہوئی، آل ٹیم welcome, جی آیاں نوں۔ بھائی شہباز جی welcome, جی آیاں نوں سر، بسم اللہ۔ اور نال رانا عدنان، کھیڈ کبڈی دا تگڑا ہیرا، کیا بات ہے جی۔ آہا، زندہ باد جی، تگڑی ٹیم۔ اور جناب استاد عتیق ورک، زندہ باد۔ اوہ مینوں پتہ۔ اور جناب، میں ویکھ رہیا ایس ویلے بلال جٹ تے اکبر جٹ، کیا بات جی، کھیڈ کبڈی دے تگڑے ہیرے اپڑے ہوئے ایتھے پنڈ میدان دے وچکار۔ ٹیماں سرے دیاں، ٹکر سرے دی، اک توں اک ودھ جاپھی، اک توں اک ودھ ریڈر۔ انشاءاللہ تعالیٰ ٹیماں جی ایس طرح کہہ سکدے کہ فائنل توں پہلے فائنل۔ مترو، پیار محبت نال بیٹھنا، میچ ویکھنا، کھیڈ ویکھنا، انشاءاللہ تعالیٰ مزہ آؤگا۔ تگڑے ٹاکرے، اک دفعہ دوواں ٹیماں دے نال زور دے نال تاڑی جی۔ پنج نعرے، 45، 1.25 لکھ نعرہ اے حیدری۔ اور شکریہ جناب ساڈے حضرت قبلہ پیر زبیر شاہ صاحب، سجادہ نشین دربار عالیہ بابا بلھے شاہ سرکار، 407 کھنوڑا جی۔ ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ جی۔ تھلے ہن کرسیاں کتھوں لینیاں؟ آہ ہیگیاں کرسیاں دا کوئی نہیں رولا۔ اچھا، توں کرا کے نا لائن اپ۔ ایہہ ٹیماں لائن اپ ہونیاں جی، اک دفعہ حاجی صاحب، ٹیماں لائن اپ کرنی۔ آؤن دیو۔ اور جی اسیں دوویں بلارے، میرا ویر حنان ارشد فرام لیاقت پور اور میں تہاڈا نمانا ویر سائیں اعجاز قادر، ایسے علاقے دی دھرتی دے نال تعلق، دوویں اسیں تہاڈی خدمت دے وچ۔ اور ایس ویلے ساڈے سٹیج زینت بندے ہوئے حضرت قبلہ پیر سید زبیر شاہ صاحب، سجادہ نشین دربار عالیہ بابا بلھے شاہ سرکار، 407، ضلع ٹوبہ۔ بڑی مہربانی، تشریف آوری دا شکریہ۔ شاہ جی ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ ایس ویلے پوری سنگت اپنی باہمراہ جناب دے عقیدت مند، جناب دے مریدین جی، حضرت قبلہ پیر سید زبیر شاہ صاحب، چوہدری عثمان نمبردار صاحب 328، رانا شاہ اور جناب چوہدری تنویر صاحب 407۔ آؤ جناب نال، نال آؤنا جی۔ جی ساڈے مکھ مہمان، دوہاں ٹیماں نال یادگیری ملاقات جی۔ جی سر آؤ، welcome, ground تے ویلکم، جی آیاں نوں جی۔ جی کیا بات جی، ساڈے مہماناں دی جیوری، ساڈے زیر صدارت چل رہیا میچ، حضرت قبلہ پیر سید زبیر شاہ صاحب، سجادہ نشین دربار عالیہ بابا بلھے شاہ سرکار، چوہدری عثمان نمبردار صاحب، پرنس آف 328، چوہدری احسان الحق صاحب، پرنس آف 328، شورکوٹ کینٹ، رانا شاہ صاحب، چوہدری تنویر صاحب، بڑی مہربانی۔ ہاں جی، ٹیم لائن اپ جی، حاجی صاحب، ٹیم لائن اپ جی، مہربانی کریو، مہربانی کریو جی۔ جی ساڈے اج دے چدھراواں دی وڈی پگ، ساڈے اج دے مکھ مہمان جناب حضرت قبلہ پیر سید زبیر شاہ صاحب، سجادہ نشین دربار عالیہ بابا بلھے شاہ سرکار، 407، اور ایس ویلے باہمراہ جناب دے چوہدری عثمان نمبردار صاحب، پرنس آف چک نمبر 328، جناب چوہدری احسان الحق صاحب، حال مقیم شورکوٹ کینٹ، پرنس آف 328، رانا شاہ صاحب، پرنس آف چک نمبر 328، چوہدری تنویر صاحب، حال مقیم 327، پرنس آف 407۔ کیا بات جی، ساڈی اج دی پوری سنگت، ساڈے اج دے پروہنے دی پوری جیوری۔ ایس ویلے دوہاں ٹیماں نال یادگیری ملاقات کردے ہوئے جناب دی ایہہ سنگت دا، جناب دی ایہہ کرپا دا، جناب دی ایہہ مہربانی دا بہت زیادہ شکریہ، بہت زیادہ دھنواد کہ ساڈے اج دے پروہنے یادگیری ملاقات کردے ہوئے اج دا سجیا ہویا کبڈی دا پنڈال، 407 کھنوڑے دی دھرتی، ضلع ٹوبہ، اج دا بگ ایونٹ سپر 4 کبڈی چیمپیئن ٹرافی، پہلا سیمی فائنل، 245 تلونڈی بمقابلہ 320 شکیل جٹ کبڈی کلب جی۔ اچھا، نہیں، نہیں، تھوڑا تھوڑا لے۔ ٹرو، ٹرو، تہانوں تاں ہوا لگے۔ ڈھولی گھٹ کے رکھو ذرا ایہناں نوں گھٹ کے۔ او حلال ہو جاؤ۔ جی مہربانی جناب، ساڈے مکھ مہمان ایس ویلے دوبارہ میرے سٹیج زینت، کیا بات، چوہدری مصطفیٰ جٹ صاحب، صدر ٹورنامنٹ، اور جناب شکریہ ادا کردا جناب حضرت قبلہ پیر سید زبیر شاہ صاحب، سجادہ نشین دربار عالیہ بابا بلھے شاہ سرکار، اور جناب چوہدری عثمان جٹ صاحب نمبردار، چوہدری احسان الحق صاحب، بڑی مہربانی، 300 بھائی رانا شاہد صاحب، اور جناب چوہدری تنویر جٹ صاحب، بڑی مہربانی، تشریف آوری دا شکریہ۔ دوہاں ٹیماں نال یادگیری ملاقات کرن توں بعد ساڈے بندے ہوئے سٹیج زینت، جناب دی آمد دا شکریہ، جناب دیاں محبتاں دا شکریہ۔ اور اگلی گل میرے ویر دی۔ جی بڑی مہربانی، شکریہ ادا کراں گا جناب۔ گزارش کراں گا ٹیماں توں علاوہ جیہڑے میرے دوست ساڈے قابل عزت، قابل احترام گراؤنڈ دے وچ تشریف فرما نیں، برائے مہربانی انتظامیہ کمیٹی ولوں اعلان ہے کہ باہر تشریف لے آنی ہے۔ انشاءاللہ میچ تہاڈے سامنے زبردست میچ، 320 شکیل جٹ کبڈی کلب بمقابلہ 245 تلونڈی عتیق ورک کبڈی کلب۔ ماشاءاللہ اک خوبصورت کبڈی دا کپ سجیا ہویا ہے۔ کیا بات ہے! ادھر تیل بم، چکنائی والی چیز کوئی وی استعمال نہیں کرنی، باقاعدہ ٹیسٹنگ کیتی جا رہی ہے۔ نوجوان ایس ویلے ساڈے گراؤنڈ دے وچ موجود نیں۔ تگڑی کبڈی، تگڑا کبڈی میچ۔ جناب دی محبت دا شکریہ۔ چوہدری احسان الحق صاحب ساڈے مہمان خصوصی، دوواں کمنٹراں نال ہزار ہزار روپیہ حوصلہ افزائی دا شکریہ۔ چوہدری احسان الحق صاحب، چوہدری تنویر صاحب، بڑی مہربانی جناب۔ کیا بات ہے، زندہ باد۔ بہترین مہمان خصوصی ساڈے درمیان تشریف فرما، کیا بات ہے، زندہ باد۔ اور جناب ایسے نال چوہدری عثمان صاحب 328 والے ساڈے درمیان تشریف فرما، بڑی مہربانی، محبت دا شکریہ۔ اور جناب رانا شاہد صاحب، بڑی مہربانی، کیا بات ہے۔ چوہدری عثمان صاحب ولوں وی 1000 روپیہ میری حوصلہ افزائی۔ چوہدری تنویر صاحب، بڑی مہربانی، زندہ باد، کیا بات ہے۔ ساڈے نمبردار ویر 328 والے زبیر شاہ صاحب، بڑی مہربانی۔ ساڈے محبتاں والے، ساڈے اس میلے دے سرپرست، جنہاں دی محبت دے نال اک کامیاب میلہ سجیا ہویا ہے، بڑی مہربانی، کیا بات ہے، زندہ باد۔ میں شکریہ ادا کراں گا گدی نشین دربار عالیہ جناب پیر سید زبیر شاہ صاحب، میرے اس گراؤنڈ نوں چار چند لائے آ کے، اور ساڈے 328 دی شان، 328 دی پہچان جناب چوہدری عثمان صاحب، اوہ وی ساڈے گراؤنڈ تے تشریف فرما، بڑی مہربانی، ہزاراں روپیہ حوصلہ افزائی دا شکریہ، بڑی مہربانی جناب، کیا بات ہے۔ 320 شکیل جٹ کبڈی کلب بمقابلہ 245 عتیق ورک کبڈی کلب۔ کتے گل کراں میں عامر سپ دی، 320 والا، او شانی 320 والا، او ویکھ ذرا لیاری جوڑا، 320 جٹ کبڈی کلب، او بھائی چھما، کیا بات ہے، بھائی اقبال بھالا، بھائی مانی، اک تگڑی ٹیم اس ویلے ساڈے درمیان پہنچی ہوئی آ۔ ادھر اکبر جٹ، چوہدری احسان دانش ویس صاحب، بڑی مہربانی۔ اور جناب چوہدری خرم جٹ صاحب، چوہدری اویس جٹ صاحب، چک نمبر 408، بھائی نعمان جٹ صاحب، جٹ پرنٹنگ پریس، چک نمبر 408، بڑی مہربانی، بہت بہت شکریہ۔ اویس جٹ صاحب، مہربانی، زندہ باد، کیا بات ہے۔ ساڈے نال محبتاں والے ویر ساڈے تشریف فرما نیں۔ میں شکریہ ادا کراں گا تمام دوستاں دا، جنی سنگت ساڈا اج دا ایہہ میچ ویکھن واسطے آئی ہے کہ تسی آئے تے میلے سج گئے نیں، اج ڈھول خوشی دے وج گئے نیں۔ ساڈی بھکھی اکھ رجی اے تے سجن ساڈے ویہڑے آئے۔ کبھی ریت کے اونچے ٹیلوں پہ جانا، کھرونڈے بنانا، بنا کے مٹانا، وہ معصوم چاہت کی تصویر اپنی، وہ خوابوں خیالوں کی جاگیر اپنی، نہ دنیا کا غم تھا نہ رشتوں کا بندھن، بڑی خوبصورت تھی وہ زندگانی۔ محلے کی سب سے پرانی نشانی، وہ گڑیا جسے بچے کہتے تھے نانی، وہ نانی کی باتوں میں پریوں کا ڈیرا، وہ چہرے کی جھریوں میں صدیوں کا پھیرا، بھلائے نہیں بھول سکتا ہے کوئی، وہ چھوٹی سی راتیں اور لمبی کہانی۔ یہ دولت بھی لے لو، یہ شہرت بھی لے لو، چاہے تو چھین لو مجھ سے میری جوانی، لٹا دو میرے بچپن کا ساون، وہ کاغذ کی کشتی، وہ بارش کا پانی۔ بڑی مہربانی، زندہ باد۔ بھائی جان، جاپھی پوزیشن سنبھالو۔ جی مہربانی جناب ماسٹر آصف گھمن صاحب، 408، تشریف آوری دا شکریہ جناب۔ ساڈے گراؤنڈ دی زینت بنے ہوئے جناب دی آمد دا بہت زیادہ شکر گزار جی۔ لو جی، کھیڈ کبڈی کریے شروع۔ کہندے کہ پہلی ریڈ تے چلیا گبھرو۔ 1 منٹ جی، حاجی صاحب میچ نہیں شروع کراؤنا کہندے۔ ہاں یار، جیہڑا پنجاب دا اے، اوہدا اعلان کر، اوہ باہر بیٹھے نوں لے کے آؤنا۔ اوہ ڈھول والا لیا سد کے۔ 1 منٹ جی، 1 منٹ، کہندے مہمان آ گئے، 1 منٹ مینوں ریسیو کر لین دیو۔ رانا عدنان جی، سوری، 1 منٹ۔ مہمان نہیں، ایتھے نہیں ہونے کہ وچ؟ نہیں، نہیں، وچ نہیں۔ میچ ہون دو، میچ شروع کرو نا۔ میں لے آؤں گا، میں کری جاؤں، میں آؤن دیو تسی دوسرے۔ جی لو جی، ساڈے میں انشاءاللہ تعالیٰ سٹیج زینت بندے ہوئے جناب مہر محمد اشرف صاحب، ایس پی پنجاب پولیس فیصل آباد، اور بہمراہ جناب دے طلحہ سندھو جٹ صاحب، پرنس آف چک نمبر 407۔ اسی جناب گراؤنڈ تے ویلکم آکھدے، جی آیاں نوں جی۔ ایہہ پانی چک دیو جی، وچوں پانی چک دیو۔ وچوں پانی چک دیو۔ اور جناب، 7:30 منٹ تے بریک ہوئے گی۔ پہلا نمبر جیہڑا وا 1.5 دا یا 1 دا؟ استاد فرخ جی، پہلا پوائنٹ، 1 پوائنٹ، 1 لکھیا جائے گا۔ جی مہربانی جناب، ساڈے اج دے گراؤنڈ دی زینت بندے ہوئے جناب مہر محمد اشرف صاحب، ایس پی پنجاب پولیس۔ لو جی، پہلی ریڈ ایس ویلے پئی ہوئی وچ میدان دے۔ آ گیا گبھرو پھر میدان دے وچ، کبڈی کبڈی لاتا ہویا۔ ایہہ رانا عدنان، 245 تلونڈی دی دھرتی، استاد عتیق ورک دا ببر شیر بکھدا پھر میدان دے وچ۔ آ جاندا ای نسدا ٹپدا، جیویں ہوندا ای گھوڑا۔ اور ادھر میں ایس ویلے ویکھاں محمد اقبال المعروف بالا 20 والا، محکمہ پاکستان آرمی، استاد راشد دا چیتا ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ جی شکریہ جناب مہر محمد اشرف صاحب، ایس پی پنجاب پولیس فیصل آباد، باہمراہ جناب دے چوہدری طلحہ سندھو جٹ صاحب، بڑی مہربانی۔ ایس ویلے پوری سنگت نوں ویلکم آکھدے، جی آیاں نوں، ست بسم اللہ، بڑی مہربانی جناب مہر محمد اشرف صاحب۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ جی مہربانی جناب مہر محمد اشرف صاحب، ایس پی پنجاب پولیس فیصل آباد، اور جناب ہمراہ چوہدری طلحہ سندھو جٹ صاحب، پرنس آف چک نمبر 407۔ پوری سنگت اپڑدی ہوئی، پوری سنگت نوں ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ مہر محمد اشرف صاحب، ایس پی پنجاب پولیس فیصل آباد، اور جناب چوہدری طلحہ سندھو جٹ صاحب، 407۔ بڑی مہربانی جناب اشرف گوندل صاحب۔ ادھر ویکھدے آں جی، ایس ویلے کہندے پئی ہوئی ریڈ وچ میدان دے، ایہہ بلال جٹ لگا سی شانی، پر پوائنٹ ایس ویلے بلال جٹ دے کھاتے جڑدا ہویا۔ بلال جٹ تگڑا ریڈر، پوائنٹ دا کردا ہویا وادھا۔ ادھر جے گل کریے تے ایس ویلے کتیاں دے وچکار بڑا تگڑا ریڈر مہری جوڑا، 295 جیند دے دیوی داس پورے دی دھرتی اور 320 ولوں ریڈ پیندی ہوئی وچ میدان دے۔ اگے کھڑے نیں محمد علی کھڑے، اشفاق جٹ ورگے ہیرے کھڑے آ۔ چاراں دی کمدی ہوئی چین وچ میدان دے، استاد عتیق ورک دے چیتے۔ ادھر ہے مہری جوڑا، پپا دا چھولا کھلاڑی۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا جی۔ لو جی، جدھر پہلا جپھا ہو جاوے، میاں احسان الحق صاحب ساڈے مکھ مہمان، اوہناں ولوں اوس جاپھی واسطے 1000 روپیہ جی۔ بھائی جی پچھے ہو جاؤ، اسی تے کہندے پچھے ہو جاؤ، انتظامیہ پہنچو یار، بندے پچھے کر دیو۔ عبدالوہاب رندھاوا جی، پرلی سائیڈ کلیئر رکھنی تہاڈا کم آ، تسی ٹائم کیپر کھڑے ہو۔ ہاں جی، ادھر استاد شمس دین لگا، لیکن پوائنٹ ہو گیا اکبر دا۔ اکبر جٹ پوائنٹ دا کر گیا وادھا۔ اور اگلی جے گل کراں، چل بئی سوہنیا، کیہڑا ریڈ پائے گا؟ جی، فیر ایس ویلے 320 شکیل جٹ کبڈی کلب ولوں کبڈی کبڈی لاتا ہویا کہ ڈاڈھیاں دے نال کھین میں چلیا، اج میں نمبر لین ای چلیا۔ ہتھ لا کے جدوں واپس میں آواں گا، کتیاں چ بہہ کے فیر بکرے بلاواں گا۔ آؤ بکرے بلاؤندا۔ جڑدا ہویا گبھرو۔ عرفان شیخ دے نال ہوئی ٹکر۔ عرفان شیخ، استاد بوبکا والے ہارون مسیح دا چیلا، بڑا تگڑا جاپھی۔ پر ایدھر گل کریے رانا عدنان، چل سوہنیا پا کبڈی، کپ ڈنڈاں دے زور تے جان جتے، ہتھیں عزت نئیں کدی شریک دتی۔ جے کر ماڑے پلیر توں جت جائیے، فتح جاپ دی کدی نئیں خیر دتی۔ ددھ ماواں دے پڑاں چ جان پرکھے، اسیں ددھ نوں لگن نئیں لیک دتی۔ اوہناں جتے نشانے حیدر کپ ساقی، جنہاں موت نوں وی لا اڈیک دتی۔ آ گیا جے اقبال بالا پاکستان آرمی، کلی والا گبھرو نوں ماریا، عرفان شیخ نوں ماریا کیچ، پوائنٹ the وادھا کردا ہویا۔ او جناب جیہڑا جاپھی پہلا جپھا کرے، چودھری احسان صاحب ولوں 1000 روپیہ، جدھر دا وی جاپھی پہلا جپھا کرے۔ لو جی، آ گیا بلال جٹ۔ چل او جٹا، پھٹک دے ڈوریاں چ پیندیاں نیں چھلیاں، جٹ دیاں ریجھاں لوکو جاندیاں نئیں جھلیاں۔ ویکھ لشکارا ذرا ڈوریاں تے پٹاں دا، کھیڈن کبڈی اج آیا پت جٹاں دا۔ دوویں جٹ، مانی جٹ، پر اودھر بلال جٹ۔ پوائنٹ ایس ویلے 245 تلونڈی دے کھاتے۔ گل میرے ویر دی۔ جی بڑی مہربانی۔ کبڈی ایس ویلے پڑ میدان دے وچ نوجوان محمد عمیر المعروف نہری جوڑا، 320 والا ببر شیر کبڈی کھڈاری۔ چل وی سوہنیا، پورے چار جاپھی، چارے نیں تیار جاپھی۔ ایہہ آؤ ویکھ ذرا، 2 نمبر کنی تے چڑھائی ہوئی منڈا علی جوڑا، علی جوڑا، او جی، او جی، جوڑے نوں جوڑا۔ او جی، او جی، کیا بات ہے، زندہ باد۔ بہترین پوائنٹ the وادھا ایس ویلے نہری جوڑا اپنی ٹیم دے کھاتے کردا ہویا۔ چل وی ببر شیرا، اگلی کبڈی پاؤن واسطے اکبر جٹ، مُہرلے پاسے استاد شمس شانی، اودھرلے پاسے محمد علی۔ ویکھاں گے کیہڑا ڈکدا۔ بہترین ایس ویلے کبڈی تہاڈے گراؤنڈ دے وچ۔ اوئے ہوئے، لگا ہویا ایس ویلے شانی ڈکن دی کردا کوشش۔ بہترین پوائنٹ the وادھا، ویکھاں گے کیہڑی ٹیم دے کھاتے ہوندا اے۔ مہر اشرف صاحب، SP Punjab پولیس، دبنگ آفیسر، کرائم فائٹر، ساڈے درمیان تشریف فرما، بڑی مہربانی۔ اور جناب چودھری طلحہ صاحب، کبڈی پڑ میدان دے وچ ایس ویلے نوجوان شانی 320 والا۔ چل بئی شانی 320 والا، او ویکھ ذرا، ڈبل ٹچ دا اشارہ ہویا تے پوائنٹ ٹیم دے کمانڈر دے کھاتے جڑ چکیا اے۔ پوائنٹ کمانڈر دا استاد ماسٹر آصف گھمن صاحب، 1000 روپیہ میری حوصلہ افزائی دا شکریہ، بڑی مہربانی جناب۔ کبڈی پا گیا ایس ویلے رانا عدنان اے۔ چل وی ببر شیرا، پا دے کبڈی۔ پولے پولے قدماں نال بولدا ہویا دھاوا منڈا، تے بھاویں کجھ وی کول نئیں ہوندا، ہتھاں وچ کشکول نئیں ہوندا، لکھاں ٹھیلے کھانے پیندے، ایویں وٹا گول نئیں ہوندا، ایویں وٹا گول نئیں ہوندا۔ او جی او جوانا، نئیں ریساں تیریاں۔ کیا بات اے جناب دی محبت دا شکریہ جی۔ کبڈی فیر پڑ میدان دے وچ ایس ویلے نوجوان پولے پولے قدماں نال بولدا ہویا دھاوا۔ او چل ببر شیرا، پہلا ایس ویلے بہترین پوائنٹ the وادھا کر گیا اپنی ٹیم دے کھاتے۔ زندہ باد شیر جوانا۔ مہر اشرف صاحب، چودھری طلحہ صاحب، 1000 میری حوصلہ افزائی دا شکریہ، بڑی مہربانی جناب۔ چودھری طلحہ صاحب ساڈے درمیان تشریف فرما اور جناب مہر اشرف سیال صاحب، SP محکمہ پنجاب پولیس، دبنگ آفیسر، کرائم فائٹر، ساڈے ببر شیر رانا شاہد صاحب 328 والے، اور جناب میں شکریہ ادا کراں گا چودھری عثمان صاحب 328 والے۔ او ویکھ ذرا، شانی لگا اک واری فیر، بلال جٹ، کھڑکا کے پٹ، او کڈھے گا پٹ ایہہ جے منڈا بلال جٹ۔ او جی او جوانا، کیا بات اے، نئیں ریساں تیریاں۔ چودھری تنویر صاحب، کبڈی تے توجہ، انتظامیہ کمیٹی دا شکریہ۔ چودھری مصطفیٰ صاحب، کیا بات اے، ماشاءاللہ بہترین کبڈی دا میچ سجیا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے پڑ میدان دے وچ، چل وی ببر شیرا، پا دے کبڈی، کوڈی کوڈی کردا میں آ گیا میدان وچ۔ ٹکرے دی جرات ہے جی کیہڑے اج سان وچ، ہتھ لا کے میں تاں بجلی دے وانگ چلا جاؤں گا تے ہنڈیاں دے وچ جا کے بکرے بلاؤں گا۔ او ویکھ ذرا، علی جوڑا، علی جوڑا، نہری جوڑا، بلے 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 بلے، کبڈی، کبڈی۔ او پھس گئی جان شکنجے اندر، تے جو ویلنے اندر گنا، روہ نوں کہہ ہن رو محمد، توں روویں تے مناں۔ او جی او جوڑیا، او جی او جوڑیا۔ اوئے ایدھر آ، علی جوڑا ایدھر آؤنا۔ چودھری احسان الواد صاحب، 328 والے، کیا بات جی۔ اعلان ہویا سی، جیہڑا پہلا جپھا کرے 1000 روپیہ۔ تاڑی لاؤ ذرا زور دے نال۔ آؤ جناب سٹیج تے، کیا بات اے۔ بات اے جی۔ اج دے ساڈے بگ کبڈی پروموٹر چودھری احسان صاحب، بڑی مہربانی، 1000 روپیہ حوصلہ افزائی۔ ایدھر وی آؤنا، ایدھر 1 منٹ، 1 منٹ، پانی پی لین دیو۔ اور جناب ایدھر حاجی معین عالم صاحب، حاجی معین عالم صاحب ساڈے پریا دے پردھان، بابے سندھے دی پگ دے وارث۔ کیا بات اے جی، کیا بات اے۔ ایہہ واٹر بریک جی، پہلی واٹر بریک، پوائنٹ سن لو جی۔ شکیل جٹ کبڈی کلب 7 پوائنٹ، عتیق ورک کبڈی کلب 9 پوائنٹ جی۔ دوواں انکاں دا فرق۔ استاد شمس دین۔ جی، دوواں انکاں دا فرق۔ میں کردا۔ اور جناب، ایہہ ساڈی پہلی واٹر بریک، 7.5 منٹ توں بعد پلیئراں نوں پانی دتا جائے گا۔ اور شکریہ جناب مہر محمد اشرف صاحب، ایس پی پنجاب پولیس، ڈسٹرکٹ فیصل آباد، بڑی مہربانی جناب۔ ساڈے اج دے دبنگ پولیس آفیسر جناب دی تشریف آوری دا بہت زیادہ شکریہ۔ جناب مہر محمد اشرف صاحب، مہر محمد اشرف صاحب، کہ توں باوفائے عظیم تر ایں، تیرے عزم مبارک دی مہربانی۔ غریباں کیتے جے ٹائم کڈھیا، قدم مبارک دی مہربانی۔ مہر صاحب، توں جو آویں میں دل دی نگری سجا کے بیٹھاں، تیرے آون دی مہربانی، قدم مبارک دی مہربانی۔ ساوی لوئی ماہیا، دیوا زندگی دا شالا بلدا رہیں ماہیا۔ عزت مآب صاحب احترام جناب مہر محمد اشرف صاحب، ایس پی پنجاب پولیس، ضلع فیصل آباد، اور بہمراہ جناب دے چودھری طلحہ سندھو جٹ صاحب، نواب آف چک نمبر 407، بہمراہ جناب دے چودھری عثمان نمبردار صاحب، پرنس آف 328، چودھری احسان الحق صاحب، پرنس آف 328، اور جناب رانا شاہ صاحب، نواب آف 328۔ ایس ویلے پوری سنگت بیٹھی ہوئی، پوری سنگت دا بنڈل آف thanks, بڑی مہربانی۔ اور جناب ماسٹر محمد آصف گھمن صاحب، ساڈے بگ کبڈی promoter, head master government elementary school 405، prince of 408، تشریف آوری دا شکریہ۔ اور شکریہ جناب مہر محمد اشرف صاحب، ایس پی پنجاب پولیس، اور جناب چودھری طلحہ سندھو جٹ صاحب، پرنس آف 407، ساڈے دوواں بلاریاں واسطے پبلک 1000 روپیہ حوصلہ افزائی، جناب دی حوصلہ افزائی دا شکریہ جی۔ 1 منٹ کھلوویں، اوئے کھلوویں اوئے، 1 منٹ، اکبر صاحب، 1 منٹ۔ میں 2 منٹ دی بریک وچ لے لینا، کھلو جا۔ ہاں جی، آؤ جے گل کراں تے ایس ویلے رانا عدنان، چل راجپوتا پا، استاد شمس دین پاکستان آرمی، جیہنوں وڈا شما کہندے آ، اوہدے نال ہوئی آ ٹکر۔ پوائنٹ ایس ویلے رانے دا، 1 منٹ جی، حاجی صاحب، ساؤنڈ تبدیل تھوڑا جیہا کرنا، 1 منٹ the break دیو سر، 1 منٹ the, 1 minute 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 the. نال متھا لاؤنا اے۔ ایس ویلے ببر شیر ریڈر آ گیا بلال جٹ، 245 تلونڈی دی دھرتی۔ لگا استاد شمس دین، بڑا تگڑا جاپھی، سانھاں دا بھیڑ۔ او پچھلا ہتھ پھل چڑھیے، متراں دیاں ہو گئیاں بریکاں فیل نی۔ او جناب، ایہہ کی ہو گیا ساؤنڈ نوں یار؟ تھوڑا جیہا کر دو۔ Hello, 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 hello. استاد اکبر جی، بڑی مہربانی، شکریہ۔ سپیکر ساؤنڈ سسٹم۔ اودھر ویکھیں، اشفاق جٹ، ایدھر بالا 20 والا، بلے بلے دی کبڈی اے۔ شاوا شاوا دی کبڈی اے۔ جگ اتے رہن سب۔ بلے نی، آ صدیقے ساؤنڈ سسٹم، آ یملے دی جتی طرح استاد اکبر دا ساؤنڈ کھڑکدا۔ ڈبل ٹچ ہویا، پوائنٹ اکبر دا، پوائنٹ ایس ویلے اکبر جٹ دے کھاتے۔ دوجے بنے سپا، دنیا ویہندی پئی آ تاڑی لاؤن نوں، دنیا ویہندی پئی آ۔ ایہہ گیم چ حصہ پاؤنا پینا۔ ویری جوہریا، تیری تن کبڈیاں تے چودھری احسان صاحب ولوں 1000 روپیہ۔ چل کر ٹرائیاں، لے نظارے۔ اور عرفان شیخ، جے تناں دے وچوں جپھا لگ گیا، 1000 جاپھی دا۔ جے تناں تے جپھا لگ گیا، 1000 جاپھی دا۔ شیخ، شیخ، بلے بلے کراؤندا ہویا عرفان شیخ۔ پہلی کبڈی کلیئر۔ ویری جوہرا دی پہلی کبڈی کلیئر جی۔ جی، اگلی ریڈ تے ویکھ رہیا، آ گیا عدنان بھانا، راجپوت پریوار۔ چل رانیا پا کبڈی، زور ایس ویلے گبرو دے وچ، چھتی پھوڑ ورگا، چھتی پھوڑ ورگا۔ 2 نمبر تے نکل گیا، ایس ویلے مکلی ٹرائیاں کردا، پھڑدا، چھڑدا، پوائنٹ ہو گیا رانے عدنان دا، رانے عدنان دا، رانا عدنان۔ ہن توں تن کبڈیاں کلیئر کریں۔ چودھری عثمان نمبردار صاحب، 328 والے، اوہناں ولوں۔ چودھری صاحب، پیسے تہاڈے بچا دینے، ویکھیو سہی۔ میں ایویں نہیں لاتا۔ لے وی تاں رانا عدنان، تیریاں تناں کبڈیاں تے 1000 روپیہ۔ ایدھر ویکھدے آ جی، ہن کیہڑا لگا؟ ہن کیہڑا لگا؟ او بلے بلے، علی، علی جوڑا لگا، لیکن پوائنٹ ہو گیا اقبال بالے دا۔ اقبال بالیا، تیریاں تناں کبڈیاں تے چودھری طلحہ سندھو نمبردار صاحب 407 والے، 1000 روپیہ۔ او تاڑی لا دیو یار، تاڑی لا دیو۔ او تاڑی لا دیو۔ او ستے پئے او، تاڑی کھچ دیو۔ گراؤنڈ بنا لو یار، گراؤنڈ بنا لو، کوڈی ویکھن آئے۔ ہاں جی، ایدھر ویکھو جی، فیر آ گیا ایس ویلے بلال جٹ، بلال جٹ۔ ایہہ چودھری احسان صاحب، بلال جٹ تے وی لاؤنا بندا۔ کھیڈ آپاں ہی کھیڈنی آ، باقی ستے پئے آ، یقین کرو۔ میں جگا کے ویکھیا، لیکن جیہڑا جاگدا کوئی نہیں۔ اوہ کہندے آ کہ بڑے ستیاں جاگ کے کوئی نہیں خوش ہوندا، بڑے ستے جگا کے ویکھیا اے، ایہہ کوئی نہیں خوش ہوندے۔ ایدھر ویکھیو جی، فیر کیہڑا آ گیا ایس ویلے؟ ایہہ شانی، شانی کبڈی دا وادھا کر گیا جی۔ جے سپا ریڈ پاویں تاں انعام تیرے تے وی لاواں۔ کبڈی میں پوا دینی آ۔ چل بئی، آ گیا فیر کھیڈ میدان دے وچ اکبر، اکبر ودھدا ہویا کھیڈ میدان دے وچ، بلے بلے کراؤن دی کوشش کردا ہویا۔ چل بئی سوہنیا، جے بہتے بندے ہوندے دھرتی دا بھار چکدے، روز روز نہیں آؤندے فنکار جگ تے۔ میرا لکھ ہی سلام اوہناں ماپیاں نوں، جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے۔ چھوٹا شانی جٹ، لیکن پوائنٹ ہویا اکبر دے، پوائنٹ اکبر دے کھاتے۔ ویری جوہرے دی اک کبڈی کلیئر، دو بقایا۔ دوسرا کوڈی پاؤندا ہویا، تن کوڈیاں تے میاں سر الحق صاحب ولوں 1000 روپیہ۔ جیہڑا جاپھی جاپ کروگا، 1000 اودھر چل جائے گا۔ کھیڈ میں بناتی، گیم میں بناتی، سواد تسیں لینا، نظارہ تسیں لینا۔ پر جوڑا کہندا نا، ہٹ پچھاں میں تے جاواں گا اگاں نوں۔ اج میں متھا ٹیک کے گھرے آیا واں ماں نوں، کیونکہ ماں دیاں دعاواں بڑیاں ہوندیاں وا، ماں دیاں برکتاں بڑیاں ہوندیاں وا، پیو دا تھاپڑا بڑا ہوندا وا، پیو دیاں محنتاں بڑیاں ہوندیاں وا۔ تے اودھر رانا عدنان، رانا عدنان، اے دوسر کوڈی پاؤندا ہویا، دوسر کوڈی پاؤندا ہویا۔ چل راجپوتا پا کبڈی، دیکھدے آں۔ آؤ، پنجابی ببر شیر، تے سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم اے شیراں دی، سانوں کہندے لوک پنجابی۔ ہاف ہو گیا جی، ہاف ہو گیا۔ پوائنٹ دسو جی، مولوی سلامت صاحب، تہاڈیاں محنتاں، یقین کرو۔ ایس ویلے 320 شکیل جٹ کبڈی کلب 14 پوائنٹ، 245 تلونڈی کبڈی کلب 19 پوائنٹ، پنجا آکڑ 17، سوری، سوری، مولوی صاحب کول پھلا غلط ہو گیا، سوری، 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 سوری۔ اگلیاں ٹیماں وی جی، 322 شہزادہ کاٹھیاں وسے کبڈی کلب اور 409 آزاد کبڈی کلب، دوہے ٹیماں تیار رہو جی۔ اور شکریہ جناب مہر محمد اشرف صاحب، ایس پی پنجاب پولیس، فیصل آباد۔ ساڈے سوہنے پروہنے، ساڈے اج دے بگ کبڈی پروموٹر، کیونکہ پنجاب پولیس دی کبڈی وی بڑی مشہور اے۔ مہر اسلم صاحب، جتھے وی کبڈی دی گل ہوندی، محکمہ پنجاب پولیس دا بڑا نام ہوندا۔ پانی پلا پی لین دو، فیر میں لائن اپ کراؤندا۔ کیوں؟ تے چل ہاں پی۔ رانا ایدھر آ جا، پانی۔ او رانا، آ لے۔ تن کوڈیاں میں کلیئر کروانیاں۔ اوہ، ایہہ دوجی اے۔ استاد جی پا گیا، رانا تے لت پا گیا۔ دوجی اے ایہہ۔ جناب جنیاں کوڈیاں پانا۔ رانا کوڈی کولوں نہیں رہندا۔ ماسٹر جی، ہور پھڑ لئیے پانی، ہور پھڑ لئیے۔ اوہ کتوں کیپٹن دا سگرٹ کوئی پھڑ۔ میں کراؤنا۔ کیپٹن دا سگرٹ۔ کتھے مر گیا اج؟ لائن اپ کراؤنی ٹیماں، فیر شروع ہونا۔ اوہ میں اعلان کر دتا، ٹیماں لائن اپ کرو۔ جی، ساڈے اج دے مکھ مہمان جناب مہر محمد اشرف صاحب، ایس پی پنجاب پولیس، نواب آف ضلع فیصل آباد، اور باہمراہ جناب جی چوہدری طلحہ سندھو نمبردار صاحب، پرنس آف چک نمبر 407۔ میں اپنے مکھ پروہنیاں نوں سٹیج تے گراؤنڈ دی دعوت دے رہیا۔ سر آؤ، دوواں ٹیماں نال یادگاری ملاقات کرن واسطے جناب نوں گراؤنڈ دی دعوت جی۔ بڑی مہربانی جناب دی، ایہہ محبت دا شکریہ اور جناب دیاں ایہہ چاہتاں دا شکریہ کہ چوہدری طلحہ سندھو نمبردار صاحب، کہ تسیں آئے تے میلے سج گئے نیں۔ اج ڈھول خوشی دے وج گئے نیں۔ تاہیوں دل ساڈا بھنگڑا پاؤندا اے۔ ساڈے نین پیاسے رج گئے نیں۔ تسیں آئے تے میلے سج گئے نیں۔ تسیں آئے تے میلے سج گئے نیں۔ کیا بات جی۔ جناب مہر محمد اشرف صاحب، ایس پی پنجاب پولیس، ڈسٹرکٹ فیصل آباد، اور جناب چوہدری طلحہ سندھو نمبردار صاحب، پرنس آف چک نمبر 407 جی، بڑی مہربانی۔ دوہاں ٹیماں دے نال یادگاری ملاقات، جناب دی محبت دا بہت زیادہ شکریہ جی۔ شکریہ جی، شکریہ جی۔ بڑی مہربانی جناب چوہدری طلحہ سندھو نمبردار صاحب۔ چوہدری صاحب، تہاڈیاں محبتاں پریتاں۔ کیا بات صاحب، چوہدری طلحہ سندھو نمبردار صاحب، تینوں چک تقریباً یاد ہوسی۔ نئیں تے میں گل یاد دیوائی چا۔ جتھے ملنا کھیڈے لگ وجنا، وت پیار توں اپنیاں باہیں چا۔ کہ وسدیاں شاکر کسے بدبختا کاہنوں دتیاں غلط صلاحیں چا۔ تے ماسٹر آصف گھمن صاحب، کیہڑا شکوہ ہوندا اے شیرواں نوں، سٹ گتک تے سوٹیاں سائیں چا۔ کیا بات اے جی۔ ماسٹر آصف گھمن صاحب، پرنس آف 408، head master, government elementary school 405۔ کیا بات اے جی۔ ساڈے وڈے ہیڈ ماسٹر۔ واہ، واہ، ماسٹر آصف گھمن صاحب، ایہہ پریتاں محبتاں دا شکریہ۔ یقین کرو، اینے پیار کردے آ، محبتاں کردے آ کہ جتھے ملدے آ، اوہ ویلا یاد رہندا، اوہ گھڑیاں یاد رہندیاں وا۔ کہ ماسٹر آصف جی، کہ تسیں پاک خدا دی چاہ ورگے، تسیں آؤندے جاندے ساہ ورگے، تہانوں بھلیے وی تے دل سجنا، تسیں پنڈ نوں جاندی راہ ورگے۔ کیا بات اے جی، ماسٹر آصف گھمن صاحب۔ ہاں جی، لو جی، ساڈے اج دے مکھ پروہنے، دوہاں ٹیماں نال یادگاری ملاقات توں بعد دوبارہ میرے سٹیج دی زینت جناب مہر محمد اشرف صاحب، ایس پی پنجاب پولیس، ضلع فیصل آباد، اور جناب چوہدری طلحہ سندھو نمبردار صاحب، پرنس آف 407۔ بڑی مہربانی۔ ساڈے دوبارہ سٹیج دی زینت، دوبارہ سٹیج تے ویلکم، جی آیاں نوں۔ ست بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ جی، دوسرے ہاف دی کھیڈ carry on, carry on, carry on, carry on, carry on. چل توں، میں ایہہ ویکھ ریسیو کداں کردا۔ آ ویکھیو جی، ویکھیو، اک منٹ، چوہدری صاحب ایدھر ہو جاؤ۔ ہاں جی، لو جی، اقبال بالا 20 والا، پاکستان آرمی، بلے بلے ہوندی ہوئی کھیڈ کبڈی دی۔ ایہہ فیر گڈی والا لگ گیا جی، فیر گڈی والا۔ علی جوڑا، علی جوڑا۔ پر بالا کہندا جت کے ہی جانا، میں جانا نہیں ہار کے۔ بھائی شہباز جی، جت کے ہی جانا، میں جانا نہیں ہار کے۔ اودھر آ گیا جی دھانا، رانا عدنان المعروف دھانا۔ چل راجپوتا، بڑا نک نکوے والا جیہا سٹائل۔ اگلیاں ٹیماں۔ مہربانی کرو جی۔ آواز کوئی نہیں پچھلے پاسے جاندی، جاندی کوئی نہیں۔ ہاں جی، رانا عدنان جی۔ ویکھدے آں جی۔ چودھری عثمان نمبردار صاحب۔ 3 کروڑ دیاں کھڈیاں۔ ایدھر آ رانا، رانا ایدھر آ۔ او یار، تسی تاڑی لا دیو، کی کرن لئے او؟ زور دے نال تاڑی لاؤ، قسم خدا دی۔ گراؤنڈ پھکیا ہویا، میدان پھکیا ہویا۔ ویکھ رانا عدنان، ایہہ اوہ گبھرو آ جیہنے ساہیوال سٹیڈیم دے وچ نیشنل دے وچ کبڈیاں پائیاں، 38 کبڈیاں پائیاں سی پورے ٹورنامنٹ دیاں، اور جیہدے وچوں 28 کلیئر وا۔ زور دے نال تاڑی لاؤ۔ چودھری عثمان نمبردار صاحب 328، بڑی مہربانی جی۔ ادھر آ گیا نہری جوڑا، نہری تیری اک کبڈی بقایا، اک کبڈی بقایا تیری۔ کیا بات ہے جی، تن ہو گئیاں۔ آ جا، کیہڑی گل آ، آ جا ایدھر۔ چودھری احسان صاحب، ایدھر آ، اوئے ایدھر آ۔ آ گیا۔ چلو نہیں، انعام اپنا آپ پھڑ لینا، انعام اپنا آپ لینا۔ چلو جی، ایدھر آ گیا جی بلال جٹ۔ چل جٹا پا کبڈی۔ ہاں، پرلی گلی دے استاد شمس دین ممدلی تے نال میں دیکھیا شانی پر مانی لگا۔ استاد شمس دین، زور ڈاڈھا، مقابلہ ڈاڈھا، بلے بلے ہو جانی پر لمی بھاج، ہوا دے بلے سوار، بلال، بلال جٹ۔ ایدھر آ بلال جٹ۔ جٹا ایدھر آ، تیریاں تے چار کلیئر ہو گئیاں وا۔ تیرے لگے سی چودھری طلحہ سندھو نمبردار صاحب۔ کیا بات ہے جی، ساڈے پریا دے پردھان، اس علاقے دی وڈی پگ، تیرے 407 دا فخر۔ اچھا جی، اچھا جی۔ آؤ جناب ساڈے مہر اشرف صاحب، ایس پی پنجاب پولیس، اور چودھری طلحہ سندھو نمبردار صاحب۔ جاؤ جی، اپنا انعام وصول کرو۔ وصول کرو، وصول کرو، وصول کرو۔ ہاں، ہاں، ہاں۔ او بلال جٹ۔ میں کردا، اک منٹ، اک منٹ چودھری، اک منٹ، فیر میں کردا۔ ہو گئی جی، ہو گئی جی۔ آ جا، کوئی رولا نہیں۔ چودھری احسان الحق صاحب ولوں لگا سی۔ آ جا بالیا، آ جا۔ کیا بات ہے جی، کیا بات ہے جی۔ ایس گبھرو دا میں تعارف کراواں، چودھری احسان صاحب، چودھری طلحہ سندھو صاحب۔ میں جی، بڑی مہربانی جناب، محبتاں دا شکریہ۔ کبڈی پے گئی پڑ میدان دے وچ۔ اس ویلے نہری جوڑا کبڈی پان واسطے اگے ولے ودھیا، ببر شیر کبڈی کھڈاری۔ کیا بات ہے، زندہ باد، واہ جی واہ، اشفاق ہے۔ اچھی، اچھی، نہری جوڑا، اکو جیہا جوڑ، اکو جیہی جوانی، اکو جیہا تجربہ۔ کبڈی، کبڈی، کبڈی الاپدا ہویا۔ او دیکھ ذرا، بہترین پوائنٹ the وادھا کیتا اپنی ٹیم دے کھاتے۔ جناب دی محبت دا شکریہ، زندہ باد۔ اور میں شکریہ ادا کراں گا چودھری طلحہ سندھو، چودھری۔ Hello, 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 hello. Okay, ایسا بھی کچھ ساؤنڈ۔ جی، بڑی مہربانی، مہربانی۔ کبڈی اس ویلے رانا عدنان ہے۔ چل وی ببر شیرا پا دے کبڈی۔ زندہ باد۔ کبڈی پان واسطے رانا عدنان۔ بھا جی، اج کی کرن ڈئے؟ جی، کبڈی اس ویلے نوجوان شانی جی والا۔ چل وی سوہنیا، او ویکھ ذرا عرفان شیخ، شانی، عرفان شیخ، بلے بلے ہو گئی اس ویلے کبڈی دی۔ نوجوان ڈک لین دی کردا ہویا کوشش، لیکن پوائنٹ آپ دیکھاں گے ذرا کیہدے کھاتے جڑدا ہے۔ پوائنٹ شانی جی والے دے کھاتے جڑ چکیا ہے۔ 409 دی کبڈی ٹیم سٹیج دی بیک سائیڈ تے اپڑو۔ ادھر بابے سندھ دے پت آ گراؤنڈ چ، دھند آ۔ حاجی صاحب، حاجی صاحب، حاجی صاحب، سٹاپ، سٹاپ، سٹاپ۔ آہ ریڈ پواؤ، آہ پواؤ ریڈ۔ اگلی ریڈ سٹاپ۔ ریڈ سٹاپ، ریڈ سٹاپ۔ جی، ریڈ تے میں ویکھ لیا جی بلال جٹ۔ جٹ، جٹ، جٹ۔ استاد عتیق ورک the چیتا پویا۔ ریڈ پاؤندا ہویا محکمہ پاکستان واپڈا۔ واپڈا، واپڈا، واپڈا۔ بھائی مترو، غور دے نال وی کھیڈ ویکھنا۔ کیا بات ہے جی، بلال جٹ پاکستان واپڈا۔ تگڑا اس ویلے ریڈر پوائنٹ the کر گیا وادھا۔ ادھر تے گل کریے، ہاں، چودھری مصطفیٰ جٹ دی۔ ایہہ گراؤنڈ دے وچ اک للکارا وجیا۔ بھائی دسو گا بھلا اج کون آ گیا؟ اوئے اج کون آ گیا؟ چودھری اظہر فرید صاحب یو کے والے۔ کیا بات ہے جی، ساڈے وڈے پروہنے۔ آ بابے سوڈھے دی پگ دا آ وارث آ گیا، بابے سوڈھے دی پگ دا وارث آیا ای۔ بلے، اک منٹ جی، اوہ چلن دیو۔ کیا بات ہے جی، واہ، حاجی معید عالم صاحب، کیا بات ہے جی۔ حاجی ریاض الحق صاحب دے نورِ چشم آیا ای ایس ویلے، بابے سوڈھے دی پگ دا، بابے سوڈھے دی پگ دا وارث آیا۔ 407 والا چودھری اظہر فرید، یو کے۔ پرے، پرے کھیڈیو، پرے، پرے۔ ہاں جی، ویلکم جناب، ویلکم جی آیاں نوں۔ چودھری اظہر فرید صاحب فرام you کے، پرنس آف 407۔ بیٹھو جناب، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ ہائے، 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 کیا بات ہے جی۔ آہا، آہا، آہا۔ پوائنٹ کیہدا؟ مہری جوڑے دا، جوڑے دا، جوڑے دا۔ بلے چودھری مصطفیٰ جٹ جی، کہندے اج تے وڈے پروہنے آ گئے، وڈے پروہنے۔ جناب چودھری اظہر فرید صاحب فرام you کے، بابے سوڈھے دی پگ دا وارث، بابے سوڈھے دی گدی دا وارث، 407 دی اوہ وڈی پگ دا وارث آیا ای۔ چودھری اظہر فرید صاحب فرام you کے۔ اور شکریہ جناب چودھری طلحہ سدھو نمبردار صاحب، 407 والے، پبلک 50,000 روپیہ ٹورنامنٹ کمیٹی دی حوصلہ افزائی، بڑی مہربانی جناب دی حوصلہ افزائی دا، بہت زیادہ شکریہ جی۔ بنڈل آف thanks, تشریف آوری دا بہت زیادہ شکریہ، ٹورنامنٹ کمیٹی نال محبتاں دا بہت زیادہ شکریہ جی۔ شکریہ جی، شکریہ جی، شکریہ جی۔ واہب نوں پچھ کے 3 سیکنڈ توں ریڈر کوڈی نہ پان آوے۔ 1 منٹ روک نا۔ 1 منٹ جی، 1 منٹ کھلوو جی۔ حاجی صاحب کھلوو، ادھر وی سن لو۔ آہ آبجیکشن جیہڑا ہیگا، ایہنوں کلیئر کرو جی۔ سوری عتیق صاحب، گرمی بہت لگن ڈئی آ۔ اک منٹ۔ استاد فرخ کوئی کہہ رہیا وا۔ لو جی، جدوں کوڈی کلیئر ہو جاوے، ریڈر ادھر اپڑ جاوے، 3 سیکنڈ توں پہلے پہلے کوڈی تے آؤنا۔ کنا جی، کنا جی، کنا جی؟ 5، 5، 5۔ استاد فرخ جی کہندے 5 سیکنڈ۔ 5 سیکنڈ، 5 سیکنڈ۔ 3 جی، 3 جی، 3 جی، 3۔ چلو جی، چلو جی، چلو جی، چلو جی، چلو جی، چلو جی، چلو جی۔ جیہڑا ہن نمبر ہویا، کیہدا ہویا؟ کیہدا ہویا؟ کیہدا ہویا؟ کیہدا ہویا؟ مہری دا۔ مہری دا، مہری دا۔ ٹھیک آ۔ چلو جی، ہاں جی، اگلی ریڈ تے ویکھنے آں۔ بلال جٹ، چودھری اظہر فرید صاحب، کوڈی ویکھ کے، چودھری صاحب کوڈی ویکھ کے، اج بابے سوڈھے دی پگ دے، پگ دے، پگ دے وارث بیٹھے کوڈی ویکھن واسطے۔ ہاں، بلال جٹ۔ لے بئی کیا بات آ، بڑی تگڑی ریڈ پا کے پوائنٹ the وادھا کردا ہویا۔ لو جی ہن توں جیہڑا جاپھی جپھا لاوے، اوہ گل سن لیا کرو، جیہڑا جاپھی جپھا لاوے، چودھری اظہر فرید صاحب ولوں 1000 روپیہ، جیہڑا جاپھی جپھا لائی جاوے۔ لائی جاوے، لائی جاوے، لائی جاوے، لائی جاوے۔ جی، ادھر ویکھو جی۔ سر وسیم صاحب، میں بھلدا نہیں، مینوں پتا، مینوں پتا کتھے سٹ مارنی ہے۔ او چودھری صاحب ٹھیک۔ جی، ادھر لاؤندے آ جی کوڈی دے نال۔ لو جی، کبڈی تے، کبڈی تے ایس ویلے کبڈی دا چیتا، پاپا دا شولا کھڈاری۔ دیکھ ایس ویلے، کہندے گرو جنہاں دے ٹپنے، تاں چیلے جان سراپے۔ ہائے۔ کتھے آ کے کہندے نا کہ میری کشتی ڈوبی وہاں جہاں پانی کم تھا۔ کیا بات ہے جی۔ اور انشاءاللہ تعالیٰ جی، میں پہلاں وی اعلان کیتا کہ جیہڑا جاپھی جپھا لاوے، چودھری اظہر فرید صاحب یو کے والے، بابے سوڈھے دی گدی دے وارث، اوہناں ولوں ہر جاپھی دا 1000۔ عرفان شیخ، 1000 دا میں کنارا ہتھیں آیا سی، لیکن اوہ ویکھ پوائنٹ، پوائنٹ ہو گیا ایس ویلے مہری جوڑے دا۔ جوڑے دا۔ پوائنٹ 320 دے کھاتے جڑدا ہویا۔ ادھر جے گل کریے تے رانا عدنان، بڑا تگڑا ریڈر، چار چار ریڈاں پاوے مار مار ہلے۔ پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پوتو پنجاب دا تے ماں دا ہی لاڑا۔ جمیا ہی۔ جیہڑا جیہڑا بھار ایہدا جھلے۔ رانا عدنان کلی توں نکلدا ہویا ایس ویلے پاؤن لگا، پر کم نہیں بنیا شانی۔ پوائنٹ ہو گیا ایس ویلے رانے عدنان دے کھاتے۔ کرو، کرو۔ اگلیاں ٹیماں یار مہربانی کرو، بھائی شہزادہ اور 409، دوویں ٹیماں آ جاؤ۔ لو جی، ایس ویلے ریڈ دے اوپر عرفان علی ٹارزن۔ دیکھو جی، فوجی حکیم صاحب اپنا لائن مین کلیئر کرے۔ پوائنٹ ہو گیا جاپھی دا جی۔ پوائنٹ جاپھی دا۔ استاد راشد جی، لائن مین کھڑا وا، تسلی کر لو۔ ٹائم روک لیو جی۔ تسیں کوڈی پاؤ اگلی۔ باقی اگلیاں ٹیماں مہربانی کرو، اگلیاں ٹیماں 322 شہزادہ، 409، دوہاں ٹیماں اگے بینتی کہ لنگوٹے کر کے سرے میدان تے آ جاؤ۔ مہربانی کرو یار، بندے ٹھال دیو وچوں۔ بھا جی، اٹھ کھلوو، اٹھ کھلوو، پچھے کر دیو، پچھے ایہناں نوں۔ پتہ ہی کوئی نہیں لگدا۔ کبڈی دا پوائنٹ ہو گیا ایس ویلے بلال جٹ دا۔ بلال جٹ پوائنٹ the وادھا کردا ہویا عتیق ورک کبڈی کلب نوں ہلے۔ مجمل بلے دی گھات ہوندی ہوئی۔ جے اج مجمل بلا وی ہوندا تاں کوڈی لڑنی کوئی نہیں۔ واٹر بریک دی، واٹر بریک the اشارہ۔ اونج ہی مک گئی کوڈی، مک گئی۔ پوائنٹ دسو۔ اینا ہی آ۔ جی، ایس ویلے 320 شکیل جٹ کبڈی کلب 23 پوائنٹ اور 245 تلونڈی عتیق ورک کبڈی کلب 28 پوائنٹ جی۔ 5 پوائنٹاں توں پہلا سیمی فائنل ون کیتا عتیق ورک کبڈی کلب نے جی۔ چودھری بھائی عتیق جی، وڈیاں مبارکاں، سیمی فائنل ون کیتا۔ فائنل واسطے کوالیفائی ٹیم 245 تلونڈی لنگی بنگلہ، تحصیل گوجرہ، ضلع ٹوبہ، عتیق ورک صاحب، کنگریچولیشن، بنڈل آف thanks. کیا بات جی، ساڈے اج دے تگڑے تگڑے کبڈی کوچ، اوہناں دی ٹیم ون کردی ہوئی۔ اگلیاں ٹیماں یار میری مہربانی، 322 شہزادہ اور 409 آزاد کبڈی کلب۔ دوہے ٹیماں آ جاؤ یار، مہربانی کرو، دوہے ٹیماں آ جاؤ۔ بڑی یار بھین گرمی، قسم دا پسینہ چو اکھاں نوں پین ڈیا۔ ساڈی ڈیوٹی ایتھے ہی آ، اسیں اگے کتھے جانا؟ ٹھیک ہے، کل نا۔ چودھری مصطفیٰ صاحب، چودھری مصطفیٰ صاحب، اک منٹ گل سنو۔ اک تے بوتل پانی دی پھڑا دے ایدھر ایہنوں۔ دوسرا، اوہ گل سن۔ اوہ سب ایدھر آ۔ پتہ نہیں کنی دیر ہو گئی کہندے۔ اسیں پہلا میچ شروع ہویا نا، اودوں دے لگے کہن۔ السلام علیکم۔ تسیں ہاف نوں رول ڈئے او۔ بھاجی، بھاجی۔ آہو، چنگا ہو گیا۔ اوہ عتیق، اوہنے جلد جت لینا۔ ہلے تاں مجمل بلا ہے نہیں سی۔ اوہ کو انفٹ وا۔ کری جا فیر آواز۔ گھٹ کے دیو بس۔ بھائی شہزادے دی۔ جی شکریہ جناب۔ لؤ جی، ویلے دے نال ٹیم گراؤنڈ اپر دی ہوئی۔ 300 بھائی شہزادہ ڈاکٹر ارشد کبڈی کلب، رانا ماجد صاحب منڈلا تھانہ، کوچ کبڈی ڈاکٹر ارشد کبڈی کلب ولوں۔ ٹیم سب توں اگے مہری جوڑا 35 والا، اس توں پچھے بلا بھٹی، کیا بات جی، منظر بھٹی، اور نال نال میں دیکھ رہیا اس ویلے تگڑا ہیرا کھیڈ کبڈی دا فاروق راجہ، کیا بات ہے جی، تگڑی ٹیم اس ویلے جڑی ہوئی۔ ایہہ عتیق امبرسریا، بلے بلے، تگڑی ٹیم آئی ہوئی۔ اور سب توں پچھے ویکھ رہے آں ہلکے ہلکے پب دھردا ہویا عبدالقدوس دھکڑ دھاوی ریڈر۔ لؤ جی، اس ویلے بڑی تگڑی ٹیم اپنی، 322 شہزادہ ڈاکٹر ارشد کبڈی کلب، 409 آزاد کبڈی کلب، مہربانی کرو۔ استاد فرخ جی، تہاڈی ٹیم ہن پچھے رہ گئی آ۔ آ جاؤ جی، آ جاؤ ٹیم، آ جاؤ 409۔ اور شکریہ جناب، اس ویلے میں سٹیج دی ریسیپشن کردا جاواں۔ ساڈے اج دے مکھ پروہنے، اوئے ایہہ کی ہو گیا یار؟ نہ، ایداں گراؤنڈ نہ توڑو، گراؤنڈ نہ توڑو۔ جناب چوہدری عثمان نمبردار صاحب 328، چوہدری احسان الحق صاحب 328، رانا شاہد صاحب ساڈا پورا متر، ساڈا ویر بھرا، کیا بات آ۔ اگر رانا شاہد، اوہ ساقی وی بیٹھا ای۔ اودھر ویکھ باٹیاں والی دھرتی، کیا بات آ جی۔ ساقی توں تے رانا شاہد نے اکو ویلے چ کبڈی کھیڈی آ۔ اور نال استاد مقصود، سارے ہیرے اس ویلے اکٹھے ہوئے آ۔ کیا بات آ جی، اللہ اسے طرح ہی وسدا رکھے۔ اور جناب چوہدری عارف جٹ صاحب 407 والے چوہدری صاحب اج پتر کبڈی کھیڈن واسطے ہوم گراؤنڈ چ آؤندا پیا، چوہدری جعفر جٹ صاحب، اور نال جنی وی ساڈی اج دی چدھرا سنگت بیٹھی ہوئی آ، ساریاں دا بہت زیادہ شکریہ، ساریاں دا دھنواد کردا واں اور منڈلے تھینکس کردا جی۔ اودھر جے گل کراں جناب چوہدری فریاد نمبردار صاحب 320، چوہدری سجاد نمبردار صاحب 320۔ لؤ ٹیم آئی جی 409، عارف کاٹھیا، مبشر مشتاق جٹ، کیا بات جی، عدنان، اس توں پچھے آ گیا فیصل گجر، شیری جٹ، اوہدے نال نال شادا گھوڑا، منصور جٹ، دھانا جٹ، او کیا بات ہے جی، آ گیا خانہ جٹ، غلام رسول جٹ، رحمان مانا۔ بھائی تگڑا ہیرے کھیڈ کبڈی دے اصل پہنچے ہوئے۔ دوواں ٹیماں واسطے تاڑی لاؤ جی، دوواں ٹیماں واسطے۔ ٹیماں لائن اپ کر لئیاں جی۔ حاجی صاحب، حاجی صاحب، حاجی صاحب، ہن اسیں واہد رندھاوا گھٹ کہیا کرنا، حاجی صاحب بہتا کہیا کرنا۔ فیر جانا، فیر جانا، تے نال کتے سانوں وی لے جاؤ۔ ٹھیک ہو گیا۔ کدی رب پوری کر دو۔ میں کہیا جی تابعدار۔ بائی جی ٹیماں لائن اپ کر دیو۔ آہ جیہڑا منڈا اے جی پچھان چ آیا، آہ جیہڑا منڈا بتی دے کول کھڑا۔ ایہہ اپنے نوں؟ ہاں۔ اوہ یا فوجی۔ عرفان۔ اج پگ پڑھ دے جداں پڑھی دی آ، پگ پڑھ دے، ٹھیک آ نا؟ جداں پڑھی اوہ پڑھ۔ ٹھیک ہو گیا۔ بائی جی ٹیماں لائن اپ کرو جی۔ شادا گھوڑا جی، گھوڑا جی، گھوڑا جی۔ ویلکم ہو گیا بھا جی تہانوں گراؤنڈ تے، گراؤنڈ تے، گراؤنڈ تے، گراؤنڈ تے۔ بائی جی ٹیماں لائن اپ کر دیو، کر دیو، کر دیو۔ حاجی صاحب، دو وسل، ایہناں نوں کی گل آ؟ کی گل آ؟ کی گل آ؟ 1 منٹ ڈھولی بس، آپاں مینوں 1 منٹ ڈھولی بند رکھو۔ ٹیماں مینوں لائن اپ کرا لین دیو۔ اودھر سندی نہیں آواز۔ لیاؤ نا ٹیماں، ٹیماں، ٹیماں۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا جی۔ جی ساڈے 1 منٹ رکنا۔ میں ہن اج دا اوہ وڈا پروہنا دوہاں ٹیماں دا یادگاری ملاقات واسطے بلاؤن لگا۔ جناب جیہدے سر تے اج دے ٹورنامنٹ دی پگ اور بابے سوبھے دی پگ دا وارث، اور میں ایس ویلے میرے سٹیج دی زینت بنے ہوئے آ جناب چوہدری اظہر فاروق صاحب یو کے والے۔ چوہدری صاحب، تہانوں پہلے میں سٹیج تے ویلکم، اس توں بعد جناب نوں ریکویسٹ کراں گا کہ گراؤنڈ دے وچ دوہاں ٹیماں نال یادگاری ملاقات واسطے آؤ۔ اور جناب حاجی معین عالم صاحب، دوویں ساڈے بابے سوبھے دی پگ دے وارث بیٹھے آ۔ آؤ جناب، تہانوں سٹیج توں گراؤنڈ دے وچ ویلکم جی۔ اور جناب چوہدری غلام حیدر صاحب، محکمہ PTCL Shorkot Cantt, ایہہ وی ساڈے مکھ مہمان، دوواں ٹیماں نال یادگاری ملاقات واسطے جناب صاحب، بڑی مہربانی۔ آؤ جناب، آؤ جی، آؤ جی، چوہدری مصطفیٰ صاحب، چوہدری مصطفیٰ صاحب، آؤ، آؤ، لے کے چلو، لے کے چلو، لے کے چلو، لے کے چلو جی۔ آہا، بلے بلے، واہ جی واہ، کیا بات! چوہدری اظہر حفیظ صاحب، UK، بابے سوجے دی پگ دا، اج گدی دا وارث آیا ای۔ چوہدری مصطفیٰ، اج آیا گدی دا وارث۔ کیا بات ہے جی، واہ جی واہ جی۔ ساڈے اج دے پروہنے، دوہاں ٹیماں نال یادگاری ملاقات، استاد منظور سانوں یاد کروگا۔ آہ ڈھولاں دی آواز چ سننی کوئی شے نہیں، میں تاں ریسیپشن کر کے میں توڑ دتا تہانوں، باقی میں آؤندیاں کر لینا۔ کیا بات ہے جی، اچھی ریسیپشن، اچھے پروہنے ساڈے اج دے مکھ مہمان، دوہاں ٹیماں نال یادگاری ملاقات۔ جناب چوہدری غلام فرید صاحب فرام UK۔ کیا بات جی، حاجی معین عالم صاحب، پرنس آف 407، بابے سوجے دی پگ دے وارث اس ویلے ٹردے ہوئے۔ اس علاقے دی اک وڈی پگ، اس پنڈ دی وڈی پگ، بابا سوجے دا ناں جیندا کردے۔ اج اوہدی پگ دے وارث ساڈے گراؤنڈ دی زینت بنے ہوئے جناب چوہدری غلام فرید صاحب فرام UK۔ جی کیا بات جی، ساڈے دوویں پروہنے دوہاں ٹیماں نال یادگاری ملاقات کردے ہوئے۔ جی کیا بات جی، چوہدری مصطفیٰ جٹ صاحب صدر ٹورنامنٹ، بابرا جناب دے چوہدری تنویر صاحب 407۔ ایدھر نوں جی، ایہہ چوہدری صاحب ایدھر، چوہدری صاحب ایدھر آؤنا جی۔ کیا بات جی، چوہدری اظہر حفیظ صاحب UK، ایدھر سر، ایدھر، سر، ایدھر۔ آہ باہروں پے گئی، ہاں ملک پے گیا، کوئی گل نہیں، کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ کیا بات جی، چوہدری اظہر حفیظ صاحب فرام UK، ساڈے مکھ مہمان دوبارہ سٹیج زینت بن ہوئے، جناب نوں دوبارہ سٹیج تے ویلکم جی آیاں نوں سر، بسم اللہ جی۔ بسم اللہ جی، بسم اللہ جی، بسم اللہ جی۔ او بچے یار چلے گئے ہن، چلے گئے ہن۔ 1 منٹ آ بچیاں نوں پراں کرو یار، پراں کرو یار، پراں کرو یار، پراں کرو یار۔ کیا بات جی، بس بھئی ڈھولی، بس بھائی، بس بھائی، بس بھائی، بس بھائی، بس بھائی۔ مہربانی۔ ادھر میچ وی شروع کرائیے۔ تے ساڈے اج دے پروہنے جناب چوہدری اظہر فرید صاحب فرام UK، UK، اس پنڈ دی وڈی پگ، بابے سوجے دی پگ دے وارث، زندہ باد جی۔ اللہ پاک حیاتی کرے ساڈے ایہناں پروہنیاں دی۔ چوہدری اظہر فرید صاحب کہ تسی پاک خدا دی چاہ ورگے، تسی آؤندے جاندے ساہ ورگے۔ چوہدری صاحب، تہانوں بھلیے وی ٹکے نہیں سجنا، تسی پنڈ نوں جاندی راہ ورگے۔ جناب چوہدری اظہر فرید صاحب۔ اور جناب ساڈا فرسٹ پرائز 1 لکھ روپیہ ٹورنامنٹ دا، اوہ جناب ولوں مان سمان ہویا۔ بڑی مہربانی جناب۔ اور میرے واسطے فیر حوصلہ افزائی، جناب دی حوصلہ افزائی دا بے حد ممنون۔ اور اس ٹورنامنٹ the first prize 1 لکھ روپیہ جیہڑا، اوہ جناب چوہدری اظہر فرید صاحب فرام UK، بابے سوجے دی پگ دے وارث، اوہناں نے اج پگاں اچیاں کیتیاں۔ چوہدری صاحب کہندے نیں کہ سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹوہر نوابی، ساڈی قوم اے شیراں دی، سانوں کہندے لوک پنجابی۔ اج بابے سوجے نے وی شیراں ورگی زندگی گزاری۔ اوہدے پگ دے وارث، اوہدے پگ دے شیر، جناب چوہدری اظہر فرید صاحب، تہاڈی ایہہ محبت دا بہت زیادہ شکریہ جی۔ شکریہ جی، شکریہ جی۔ چوہدری ظہور صاحب، تیرا خوف گیا ای نہیں، موہرے آ جا تاں۔ تینوں سپ لڈدے آ، اگے آ جا۔ ایہہ چ ہن آپاں دو دو کوڈیاں کر لینے آں۔ دو دو کوڈیاں چلا لینے۔ میں ہن اک معین عالم ناں، کی ناں دوجے دا؟ حاجی معین عالم۔ کوئی نہیں، میں وی جھاڑاں کوئی یار۔ عبدالاحد شدائی کسے نوں لبھ رہیا تے اوہدے گھر لیا۔ یار عبدالاحد شدائی آ۔ اگر کسے نے ویکھیا تے یار اوہناں دے گھر گھل دیو، گھل دیو۔ فاروق راجہ، فاروق راجہ، میرا متر، ویر، بھرا، کیا بات آ۔ اللہ پاک حیاتی کرے۔ ایدھر آسن، کیا بات ہے جی۔ سلمان، بڑی سلمان، سلمان، زندہ باد جی، پاکستان آرمی، تگڑا ریڈر۔ اور اودھر دی گل کراں تے میرے علاقے دا وڈا تھمب، کہندے شیری جٹ 10 والا، آزاد کبڈی کلب دا مین ریڈر۔ تے اودھر رانے ماجد دا ببر شیر وی کہندے وارم اپ ہوندا ہویا عبدالقدوس، جیہنے چڑھ چڑھ کے ریڈاں پاؤنیاں، دھکڑ دھاوی۔ تے جے اودھر گل کراں چودھری موہد کالو ولوں، چودھری استاد فرخ ریاض ولوں، جیہنوں 9 والے ٹورنامنٹ دے 70 ہونڈا موٹر سائیکل مان سمان ہویا، شابا گھوڑا، نویں لاہور دی دھرتی، بھٹہ سٹاپ تے پاکستان آرمی دے نال واسطہ۔ کیا بات ہے جی۔ نال نال میرا ویر فیصل گجر، 704 بٹا 46 والا۔ تے ایدھر جے گل کراں، چودھری یونس گجر اور جیہڑا بھائی آصف گجر، بھائی امر گجر دی سرپرستی چ کھیڈن والا نوجوان رانے ماجد دا چیتا، مہری جوڑا 35 والا۔ تے دوجے بنے عدنان دھانا جٹ، حاجی غفور صابر دا پتر۔ میں کیہڑے کیہڑے پلیئر دی گل کراں؟ ٹیماں سرے دیاں، ٹکر سرے دی۔ اج کہندے آ کہ ڈولے پھڑکن بنیاں دے، میچ کبڈی دا اج ہونا، سنگ پھسنے گڈیاں دے، کھڑ کے ویکھو کل زمانہ، کپ اوہی جتن گے جنہاں دے ڈولیاں پٹاں وچ جاناں۔ تے کر کر محنتاں، کھا کھا خوراکاں، آ گئی ڈولیاں تے پٹاں اتے جان مترو۔ اج ویکھنا کیہڑا جتے گا کبڈی دا میدان مترو۔ اج 407 والا کیہڑا جتے گا کبڈی دا میدان مترو۔ گل میرے ویر دی۔ او رہن دیو شوقی نوں۔ جی بڑی مہربانی، محبتاں دا شکریہ، شکریہ، شکریہ۔ جنے میرے دوست ساڈے مہمان اس گراؤنڈ دے وچ تشریف لے کے آئے، تمام دوستاں دی تشریف آوری دا شکریہ، شکریہ۔ اور میں شکریہ ادا کراں گا جناب، ساڈے درمیان اس میچ نوں آرگنائز کروایا چودھری مصطفیٰ صاحب، بڑی مہربانی جناب، کیا بات ہے۔ اور چودھری اظہر فاروق صاحب، یو کے والے، ساڈے درمیان تشریف فرما۔ مینوں چنگی طرح یاد ہے، پچھلے ٹورنامنٹ تے وی جناب دی طرفوں لکھاں روپیہ حوصلہ افزائی ہوئی، اور اج اس ٹورنامنٹ تے وی جناب دی محبت دا شکریہ بے حد، بے حد کہ لکھاں روپیہ ماشاءاللہ اوہناں دی طرفوں اس ٹورنامنٹ واسطے۔ اور جناب حاجی معین عالم صاحب، اوہ وی اوہناں دے نال تشریف فرما، بڑی مہربانی، زندہ باد، زندہ باد، کیا بات ہے، محبت دا شکریہ، شکریہ، شکریہ۔ ساڈے بہترین دوست تشریف آوری دا شکریہ، کیا بات ہے، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ میں شکریہ ادا کراں گا تمام دوستاں دا۔ اور چودھری عثمان صاحب نمبردار 328 والے، میرے سٹیج تے تشریف فرما، رانا شاہد صاحب، چودھری احسان الحق صاحب باہمراہ تشریف فرما، چودھری عثمان صاحب، چودھری تنویر صاحب، جناب دی محبتاں دا شکریہ۔ ماسٹر آصف گھمن صاحب، بڑی مہربانی، کیا بات ہے۔ ماشاءاللہ تہاڈے سامنے اک خوبصورت کبڈی دا میچ، 409 آزاد کبڈی کلب یو کے، انشاءاللہ کسے وی ٹائم، کسے وی ٹائم ساڈے پروموٹر چودھری مہد لالو صاحب آف you کے، جنہاں دا ایہہ کلب ہے، استاد فرخ صاحب، انشاءاللہ ٹوبے دی سرزمین توں پلیئر تہانوں یورپ دے وچ ویکھن نوں ملن گے انشاءاللہ۔ کوشش ساڈے ویراں دی ہے، باقی جو رب نوں منظور۔ انشاءاللہ بہترین ٹیم تیار کر کے ساڈے گراؤنڈ دے وچ تشریف لے کے آئے نیں۔ کیا بات ہے۔ اور جناب رانا ماجد صاحب، 322 شہزادہ، ساڈے ویر ڈاکٹر ارشد کبڈی کلب اس ویلے بہترین ساڈے درمیان ٹیم لے کے پہنچے۔ جناب دی محبت دا شکریہ۔ کیا بات ہے، زندہ باد۔ انشاءاللہ اچھی کبڈی، اچھا میچ تہاڈے اس گراؤنڈ دے وچ ہو رہیا ہے۔ میں شکریہ ادا کراں گا جنی سنگت ساڈے اس سٹیج دا حصہ بنی ہوئی ہے۔ تمام دوستاں دی تشریف آوری دا بے حد مشکور، مشکور، مشکور۔ زندہ باد۔ انشاءاللہ ٹول بام دی چیکنگ ہو رہی ہے، اس توں فوراً بعد انشاءاللہ کبڈی شروع کرا دتی جائے گی۔ اور جناب چودھری اظہر فاروق صاحب تن کیمرہ مین نیں تے پوری دنیا نوں لائیو وکھا رہے نیں۔ بار بار اشارے کر رہے نیں، ایہناں دا 1000 1000 بجا دیو تے گل بن جانی ہے۔ بڑی مہربانی جناب چودھری اظہر فاروق صاحب اور جناب حاجی معین عالم صاحب، کیا بات ہے، زندہ باد۔ زندہ باد۔ چوہدری اظہر فرید صاحب یو کے والے، اوہناں دی طرفوں 1000 روپیہ، ماشاءاللہ۔ ساڈے لائیو چلا رہے ساڈے ویر، اوہناں دی حوصلہ افزائی، کیا بات ہے جی، زندہ باد۔ 1000 میری وی حوصلہ افزائی دا شکریہ۔ حاجی معین عالم صاحب، بڑی مہربانی، کیا بات ہے، زندہ باد۔ بچاؤ جی، بچاؤ جی، بچاؤ جی، بچاؤ جی۔ بڑی مہربانی جناب، چوہدری اظہر فرید صاحب یو کے والے، ہزاراں روپیہ حوصلہ افزائی دا شکریہ۔ 1000 میرے نال وی تعاون، کیا بات ہے۔ جناب دی محبت دا بے حد مشکور۔ چوہدری اظہر فرید صاحب، تیرے کہن تے جان وی حاضر ہے، میں سجن غریب ضرور ہاں۔ اللہ پاک رکھدا ہے بھرم میڈے، اس ذات دا بہت مشکور ہاں کہ تیرے توں نکل تے جھٹ ہی نہیں لگدا۔ اللہ جاندا ہے بہت مجبور ہاں۔ ہووی لوڑ تے ماریں سڈ مینوں، بھلا میں کوئی کملیا دور ہاں۔ جناب چوہدری اظہر فرید صاحب اور جناب اوہناں دے برادر محترم ساڈے نال تشریف فرما، ماشاءاللہ ہر پلیئر نال حوصلہ افزائی کیتی۔ شروع میچ توں لے کے ہن تک ساڈے نال موجود نیں جناب حاجی معین عالم صاحب، جناب دی محبت دا بے حد مشکور۔ کیا بات ہے، زندہ باد جی۔ اسد ایکو ساؤنڈ سسٹم والے، ماشاءاللہ اچھی آواز مہیا کرن دا شکریہ ادا کراں گے۔ بڑی مہربانی، کیا بات ہے، زندہ باد۔ انشاءاللہ میچ شروع ہو رہیا تہاڈے سامنے کہ ستیاں نے رہنا تے ماں نے جگانا، سورج کدی بابا سیکا وی لانا۔ اٹھ کے سکولاں دی کرنی تیاری، کدی چھٹی ادھی تے کدی ہونی ساری۔ اوہ لکڑ دی پھٹی دا بستے چ پینی، اوہ گاچی دی ڈھیلی وی چیتے نہ رہنی۔ کالی سیاہی چ ہتھیں تے لینی، یاراں دی پھکی تے کوڑی وی سہنی۔ اوہ بہندے ساں جا کے ٹاٹاں تے سکولے، اوہ قلماں نہ رہیاں، کماٹاں نہ رہیاں، اوہ گلاں نہ رہیاں، اوہ باتاں نہ رہیاں۔ کہ روٹی تندوری تے مکھن دے پیڑے، لسی دا چھنا وی ہوندا سی نیڑے۔ مکئیاں جواراں نوں کھانا تے جینا، منڈل دا آٹا کھراساں تے پینا۔ ددھ سی بدھیڑے تے ددھاں نے کڈھنا، اکھلی دے وچ تے جنساں نوں چھڑنا۔ اکو چلھے تے جو بہندے سی سارے، طوطے سی گامے تے تھوڑے نقارے۔ اج دے زمانے دے چلھے نیں وکھرے، اوہ چلھے نہ رہ گئے، پراتاں نہ رہیاں، اوہ گلاں نہ رہیاں، اوہ باتاں نہ رہیاں۔ تے ٹانگے تے بہنا تے میلے نوں جانا، روپئیے دا جا کے دوانا وی کھانا۔ دینی جوانی تندورے تے بہنا، اتے نوں جانا تے تھلے وی لہنا۔ پا کے لنگوٹے جواناں نے گھلنا، تے نقشہ اوہ سارا کتے چھیتی نہ بھلنا۔ اج دے زمانے دے میلے نیں وکھرے، اوہ میلے نہ رہ گئے، سوغاتاں نہ رہیاں، اوہ گلاں نہ رہیاں، اوہ باتاں نہ رہیاں۔ چوہدری اظہر صاحب، کہ سر اتے پگاں بنھدے سی اودوں، وڈیاں دی چھوٹے مندے سی اودوں، سہاگے تے بگدڑ چکدے سی اودوں، دشمن نوں دس کے جو مکدے سی اودوں۔ رتی ہنیری نے کتلاں تے چڑھنا، ہنیری نوں پگنا تے اندری تے وڑنا۔ سرگی دی اٹھدی سی دنیا وی ساری، دلی تے باندھی دی آندی سی لاری۔ تر تر کے جاندی سی بوٹی سواری، تریا قدیمی تے ٹریا ہی جاوے۔ اوہ پیرے نہ رہ گئے، اوہ واٹاں نہ رہیاں، اوہ گلاں نہ رہیاں، اوہ باتاں نہ رہیاں۔ اک واری زوردار تاڑیاں لاؤ ذرا کہ سانوں پگاں تھپدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم اے شیراں دی، سانوں کہندے لوک پنجابی، سانوں کہندے لوک پنجابی۔ بڑی مہربانی جناب چوہدری اظہر فرید صاحب آف یو کے، اوہناں دی طرفوں حوصلہ افزائی، حاجی معین عالم صاحب، اوہناں دی طرفوں وی حوصلہ افزائی دا شکریہ، بڑی مہربانی، زندہ باد، کیا بات ہے۔ حاجی معین عالم صاحب، محبت دا بے حد مشکور، انشاءاللہ ساڈے نال موجود نیں۔ کہندا پھر فیل ہو جائیں گا امتحان اندر، پڑھیا سبق تے یار بھلائی دا نہیں، سرخی تے لا کے کریم پاؤڈر، ایڈا مکھ نوں یار چمکائی دا نہیں۔ چار دن جوانی دی شان رہندی، تے گزرے وقت نوں وی یار بھلائی دا نہیں۔ لگی ٹھوکر تے بھج ملنگی جاسن، کچے کچ دی منگ نوں چھڑکائی دا نہیں۔ کوئی سڑکاں تے رکھ ساوے، کوئی پتہ نہیں اس زندگی دا کیہڑے موڑ تے مک جاوے۔ لال بلیاں تے چہرہ بکھ اے، سمندروں ڈونگھی میرے یار دی اکھ اے۔ اک ندی نال کنارہ کوئی نہیں، توں نہ ہی بلاویں تاں وی لکھ اے۔ عثمان صاحب، تے سنگت ٹٹ گئی، پیغام رہ گئے، تے دوروں دوروں سلام رہ گئے۔ جدوں دا توں میخانہ چھڈیا ای، نہ ساقی رہ گئے، نہ جام رہ گئے۔ تے بچا نہیں سکدا تے پیندا کیوں اے؟ ایڈا مست ڈسیندا کیوں اے؟ شراب پینا کوئی سوکھا کم نہیں، ایویں بدنام توں تھیندا کیوں اے؟ احسان الحق صاحب، چھوٹا جیہا چوچا میں ٹوکرے ہیٹھ لکائی رکھیا۔ رکھیا۔ اج ساڈا دشمن اے، کل تلیاں تے چگوائی رکھیا، کل تلیاں تے چگوائی رکھیا۔ اور ایسے دے نال کبڈی دا آغاز ہون جا رہیا۔ میں ویکھ رہیا ایس ویلے تے کر کے رب نوں یاد، ریڈر دیندے متھا ٹیک، جس جافی نے پکڑ بنائی، اوہ لاوے ریڈر دی پروک۔ ننگے پنڈے لشک رہے تے جگ رہیا ویکھ، ننگے پنڈے چمک رہے تے دنیا رہی ویکھ۔ جی، انتظامیہ کمیٹی ولوں اعلان اے، بھائی جان، وادھو بندہ کوئی وی گراؤنڈ تے نہ ہووے۔ ایہہ سختی نال اعلان اے، تہاڈی بینتی اے، تہاڈی منت کراں گے انشاءاللہ، تاکہ میچ ساڈا اچھے توں اچھا ہوئے گا۔ 409 آزاد کبڈی کلب بمقابلہ 322 شہزادہ ڈاکٹر عمران صاحب، رانا ماجد صاحب ساڈے نال تشریف فرما، جناب دی محبت دا شکریہ، زندہ باد۔ اور جناب ماسٹر آصف گھمن صاحب ساڈے پرانے بیلی نیں، بیلیاں تے دوہڑا۔ جیہڑی گزری اے زندگی سجناں نال، قسم خدا دی ماڑے کردار نہیں رکھے۔ جیہدے سنگ رلے آں، اوہدے نال مرے آں، ایویں جھوٹے قول قرار نہیں رکھے۔ تے ماسٹر صاحب، جیہڑے بھیڑ دے ویلے کم نہیں آندے، اساں کدی اوہ ہتھیار نہیں رکھے۔ بیلی مرد بنائے ہن چن چن کے، بد نسلے یار نہیں رکھے۔ بیلی مرد بنائے ہن ماسٹر آصف صاحب، بد نسلے یار نہیں رکھے۔ کیا بات ہے، جناب دی محبت دا شکریہ۔ ماسٹر صاحب، کوئی لکڑ اتے آری اے، لوکی کہندے نشہ کردا، مت عشق نے ماری اے۔ لوکی کہندے نشہ کردا تے مت عشق نے ماری اے۔ میں تہذیب تمدن واں تے میں قدراں دی جان۔ میں شاعر درویش ہاں لوکو میرے نال جہان۔ میری سوچ سمندروں ڈونگھی، میرے جذبے لہر۔ میں پنڈاں دی مان محبت، میں رونق وچ شہر۔ میں ہالی دے بن دا مڑکا، میں بلداں دی تور۔ میں بوری دے گل دی ٹلی، میں چاٹی دا شور۔ میں واواں دی تور نشیلی، میں ندیاں دا گون۔ میں رتاں دی سوہنی خوشبو، میں چیتر، میں ساون۔ میں آں پھل دھرتی دا گہنا، میں پپلاں دی چھاں۔ میں آں پینگھ دا مست ہلارا، ککلی میرا ناں۔ میں آں چرخے وچ ترنجن، میں پتلا، میں تند۔ میں ووہٹی دے کن دا جھمکا، میں بازو، میں بند۔ میں الڑ نیناں وچ سرما، میں مہندی دا رنگ۔ میں مٹیار دے دل دی دھڑکن، میں جھانجھر، میں ونگ۔ میں بالاں دا سچا ہاسا، ماں دا نگھ تے سیت۔ میں بڈھیاں دے دل دی سدھر، میں گبھرو دا گیت۔ میرے ساہ بولدیاں کوکاں، میں بینڈے دے راگ۔ میں چڑیاں دی چوں چوں، جس نال خلقت پیندی جاگ۔ میں چڑھدے دن دی لالی، میں سورج دی دھپ۔ میں گاواں دا فجری رولا، میں راتاں دی چپ۔ میں چمٹا، جوڑی، دمبا، میں ڈھولی دا ڈھول۔ میں میلے وچ چھال چھڑپا، میں کوڈی، میں ڈھول۔ میں رانجھے دے پیار دی بجلی، میں مرزے دے تیر۔ میں سوہنی دے عشق دا ورقہ، میں وارث دی ہیر۔ میں پنجاں دی پگ دا شملہ، میں عزت، میں آن۔ میں رسماں ریتاں دا راکھا، میری اچی شان۔ سلمان قصائی، سلمان قصائی، کبڈی پا رہیا پڑ میدان دے وچ۔ پاکستان آرمی، چل پئی ببر شیرا۔ دورلے پاسے میں ویکھ رہیا ایس ویلے کبڈی دا بہترین جاپھی، دنیا کبڈی دا سٹار فاروق راجہ لگا ہویا دیگر رندھاوا۔ او جی، او جی، زندہ باد۔ اکو جیہی جوانی، اکو جیہا تجربہ، بہترین پوائنٹ ایس ویلے۔ ہائے ہائے، واہ جی واہ، سلمان قصائی اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ چوہدری مہد کالو صاحب آف یو کے اور جناب چوہدری نوفل کالو صاحب آف you کے، استاد فرخ ریاض صاحب زندہ باد۔ اگلی کبڈی پائے گا مہری گجر۔ تے اوویں تے جگ تے بڑیاں قوماں، قوماں چوں ہوشیار گجر۔ کم جگ تے کرن مویشیاں دا، تے مجھاں گاواں لیندے نیں پال گجر۔ تن چار مجھاں رکھدے ضرور نیں، بھاویں لگا ہووے تھانیدار گجر۔ نصیبو لال تے نرگس ایویں نہیں یاد کردیاں، کم ایسا وکھاؤندے نیں کوئی خاص گجر۔ جی، چوہدری غفور جٹ دا پتر، چک نمبر 303 دی سرزمین نال تعلق۔ آ گیا جے بھائی رضوان دا ویرا، نوجوان دانا جٹ، محکمہ پاکستان آرمی، ببر شیر کبڈی کھڈاری۔ چل وی ببر شیرا، پا دے کبڈی۔ ایہناں وچ ویکھو اللہ پاک نے کنا کو نور پایا اے۔ جیہڑا ٹل پلیئر نوں چاہیدا اے، اوہ ٹل خدا ضرور پایا اے۔ اپنے دیس لئی شہید ہوندے، ایمانی جذبہ تیرے حضور پایا اے۔ انج پاندے مخالف نوں ہتھ ساتھی، جیویں کسے لوہار جمور پایا اے۔ جیہڑا بندہ گھروں کبڈی ویکھن آیا، اک واری ذرا زوردار تاڑی لاؤ۔ جیہڑا تاڑی نہ لاوے، اج رات 12 وجے تک فرق پے جائے۔ زوردار تاڑیاں۔ جی کبڈی عبدالقدوس اور گل کرن گے جناب سائیں اعجاز قادر صاحب۔ قادر صاحب۔ جی مہربانی جناب۔ لو جی، ایس ویلے ریڈ دے اپر اپڑیا ہویا عبدالقدوس لگ گیا چودھری عارف جٹ 407 والے دا سپوت، اوہدا نورِ چشم منصور جٹ۔ منصور، ایدھر آ منصوریا، اوئے ایدھر آویں۔ کیا بات اے استاد فرخ ریاض دا چیتا بھئی، بلے بلے کرا گیا۔ پہلی ریڈ تے پہلا جپھا منصور جٹ دا۔ آ جا منصور سوہنیا۔ آ چودھری اظہر فرید صاحب اج تہاڈے واسطے آئے آ۔ چودھری صاحب، تہاڈے ہی پنڈ دا گبھرو ایس ویلے دھن دھن کرا گیا منصور جٹ۔ اودھر ویکھیں فیر کون آ گیا۔ آہ ویکھیں ریڈر کہندے سلمان قصائی، پاکستان آرمی دے واسطہ۔ بئی کیہڑا لگا، کیہڑا لگا؟ دو، اک، دو، اسیں آ چار بھرا، ہتھ جے نوں دل کردا ای اوہنوں لا، پر ہن ویکھنا کہ گیند نہ بلا، ساڈی کھیڈ کبڈی۔ مترو، کلے نوں کلا، کلے نوں کلا۔ ہن کی ہو گیا؟ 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 آبجیکشن پر آبجیکشن۔ پہلے کلیئر ہوئے نہیں، اگلا آبجیکشن تیار۔ ساڈی پیار کرو، محبت کرو، جپھیاں پاؤ، چمیاں لاؤ، لیکن میچ کراؤ۔ تہاڈی مہربانی یار۔ میں اک اعلان کیتا سیگا، پر اوس اعلان تے عمل نہیں کیتا کسے نے۔ لو جی، ری پلے، ایتھے دائرہ لا لیو جی۔ ری پلے ویکھ لو، دائرہ لاؤ جی۔ تسیں کبڈی تے شروع کراؤ نا، ایتھے دائرہ لا لو، نمبر تے لاؤ دائرہ۔ چلو جی، اگلی ریڈ تے آ گیا سردار حاجی چودھری یونس گجر صاحب 35 والے، اوہناں دی سرپرستی دے وچ کھیڈن والا نوجوان آ گیا مہری گجر۔ چل گجرا پا کبڈی، اگے چار تھم نیں، فیر لگ گیا 407 والا گبھرو لگا ای۔ ہن ویکھاں ایہہ کی بنے گا۔ گجر وی تگڑا، اگوں جٹ، گجر، پوائنٹ ہو گیا گجر دا، پوائنٹ 35 والے گبھرو دا۔ اگلی ریڈ تے آ گیا فیر سلمان قصائی، چار کھڑے نیں، فاروق راجہ، رانا زین تے نال عتیق رندھاوا، بھائی شمس رندھاوے دا نکا ویر۔ لگ گیا جے فاروق راجہ، جیہڑا جاپھی، او فائٹر جاپھی، لیکن پوائنٹ اوہدے کھڑی تاکی اے۔ دُدھ چنگیا مجھاں بوریاں دا، پوائنٹ ایس ویلے سلمان قصائی دے کھاتے۔ جے گل کراں تے اگلی ریڈ تے آ گیا فیر عبدالقدوس، رانے ماجد دا ببر شیر۔ لو پوائنٹ لین واسطے ودھیا غلام رسول سولا، ارلی کڑی تے لگا جے غلام رسول سولا جٹ 9 والا، پر پوائنٹ ہو گیا 22 والے عبدالقدوس دا۔ آؤ جی آؤ، 3 سیکنڈ the time دتا، 3 سیکنڈ the. 3 سیکنڈ دے اندر کوڈی پاؤن واسطے بندیاں وچکار آؤنا چاہیدا۔ لو جی، اگلی ریڈ تے محکمہ پاکستان آرمی سیالکوٹ یونٹ 303 دی دھرتی آ گیا استاد فرخ ریاض دا شیر عدنان دھانا جٹ۔ چل وی جٹا پا کبڈی، پھٹک دے ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں، جٹ دیاں ریڈاں لوکو جاندیاں نیں چلیاں۔ ویکھ لشکارا ذرا ڈولیاں تے پٹاں دا، کھیڈن کبڈی اج آیا پت جٹاں دا۔ پر اگوں کون لگا؟ او بھاجی بھرا، او عتیق رندھاوا، دوویں جٹ۔ جد لوہا کٹے لوہے نوں، فیر بھانبڑ مچے چنگیاریاں دا۔ راجے کھیلے حوصلیاں دی جت ہوندی، مُل پیندا نہیں پھوکے للکاریاں دا، مُل پیندا نہیں پھوکے للکاریاں دا۔ اگلی ریڈ تے آ گیا مہری گجر۔ چل وی گجرا، اج دھرتی یاد کردی گجر نوں، جیہنے 150 جگو والا لدھیانہ، اوس توں بعد 664 بڑا 5، کیا بات، رانے ماجد دا پگڑا اچا کیتا، بڑا تگڑیاں ریڈاں پائیاں۔ لگا شیری، شیری جٹ، پر لمی بھاج، ہوا دے بلے سوار ہون دی گل کردا ہویا۔ بولا جیہا ٹک ماریا ای، پوائنٹ دا کر گیا وادھا۔ کم سنکی ایہہ ادائیں، لو you truck بھر کے۔ اگلی ریڈ تے آ گیا محمد عرفان المعروف بھانا جٹ۔ او کیا بات آ جی، استاد فرخ دا شیر بھانا جٹ، شیر گوڈیا شیر جیہنوں کہندے آ۔ بلے بلے فاروق راجہ، فاروق راجہ، چیڑا جاپھی، بلے بلے ہو جانی، دیکھنا کی بندا۔ پوائنٹ ہو گیا بھانے جٹ دا۔ شورکوٹ والے میچ تے 1 لکھ روپے دا جیتو، سٹیڈیم والے میچ تے 50,000 روپے دا جیتو۔ اور جناب، کیا بات جی، نویں چک دی دھرتی بھانا جٹ تگڑیاں ریڈاں پاؤندا ہویا۔ تے دوجے بنے ویکھدے آں جی عبدالقدوس شیری جٹ لگا۔ ویلے ربیع والا نمبر جاپھی دا جی۔ استاد سلامت جی، جاپھی the number. ہاں جی، اگلی ریڈ تے آ گیا جی سلمان قصائی، پاکستان آرمی۔ کہ کر کر محنتاں سریر ہے بنائے نیں، سارے لوکی پچھدے نیں کیہڑی ماں دے جائے نیں۔ گھندے ہوئے مسلاں چ نروئیاں تے ہڈیاں، چگدے نیں بوریاں تے کھیڈدے کبڈیاں۔ نکی عمر، نکی عمر، وڈا جاپھ، وڈا جاپھ تے ہو گیا، پر پوائنٹ ہو گیا سلمان قصائی دا۔ ایدھر آ پترا سلمان، نہیں جوڑ تیرا۔ او نسلاں مک جان گیاں تینوں پھڑدیاں پھڑدیاں، نسلاں مک جان گیاں۔ چودھری اظہر فرید صاحب، ایہہ جے پاکستان آرمی دا گبھرو۔ چودھری عثمان نمبردار صاحب، لو نظارے، آنند مانو۔ چودھری تنویر صاحب، چودھری احسان الحق صاحب، رانا شاہ صاحب، آ جے کبڈی دے نظارے۔ ہاں جی، ادھر ایس ویلے ریڈ دے اوپر مہری گجر، مہری گجر۔ اگلی ریڈ کلیئر کرے تے 1000 روپیہ چودھری اظہر فرید صاحب ولوں۔ ایہہ جے ویکھنا عرفان فانا جٹ لدھیانیاں۔ کیا بات آ جی، شور کوٹ دا فیورٹ ریڈر۔ ایدھر آ پترا۔ کیا بات آ۔ اس گبھرو نے فور انجینئر کور پاکستان آرمی دے وچ کبڈیاں پائیاں، بیسٹ ریڈر رہیا۔ اس توں بعد کچھ انفٹ ہویا، اللہ پاک نے فیر صحت دتی۔ چودھری اظہر فرید صاحب کولوں اپنا انعام لے۔ اک دفعہ ایہدے واسطے تاڑی لاؤ جی، زور دے نال تاڑی۔ اور ادھر ویکھدے جی رانا ماجد دا چیتا عبدالقدوس، پوائنٹ the وادھا کردا ہویا۔ پہلی باٹم ریڈ دی۔ اور مہری گجر، تیری اک کبڈی بقایا وا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ یار یقین کرو، میں پہلوں دسیا سیگا کہ تسیں ستے پئے ہو۔ کبڈی ویکھو، اگر کبڈی ویکھی چس نہ آوے تے سانوں دسیو۔ ہن نمبر سنیو، نمبر سن کے وی چس نہ آوے تے فیر دسیو۔ پلیئراں دا حق نہیں رکھنا، گراؤنڈ دا حق نہیں رکھنا۔ بابے بلھے شاہ سرکار دے ناں دی تاڑی ضرور لایو۔ دوواں ٹیماں دے 8-8 پوائنٹ برابر جی۔ جی اہل علاقہ زندہ باد۔ اللہ دی جان دا، ساڈی گل دا وی مل موڑ دیو اور اس گراؤنڈ دی وی چس لیندے ہو۔ بڑی مہربانی تہاڈی ایہہ حوصلہ افزائی، کیونکہ اک پلیئر نوں ہر بندہ دان نہیں کر سکدا۔ گل کم دی کراں گا کہ اک پلیئر نوں ہر بندہ دان نہیں کر سکدا، لیکن اسیں تاڑی تے مار سکدے ہاں نا۔ تے اک پلیئر واسطے تاڑی جیہڑی آ، یقین کرو کہ اوہدی خوراک نالوں ودھ گراؤنڈ دے وچ کم کردی آ۔ ایہناں نوں حوصلہ دیا کرو، ایہناں واسطے تاڑی لازمی لایا کرو۔ تے انشاءاللہ تعالیٰ میں پہلے دسیا سی کہ میچ جس طرح ٹائی ہوئے آ، ڈرا پئے آ، تے انشاءاللہ تعالیٰ ودھ توں ودھ میچ ہون گے۔ تاریخ گواہ رہے گی، اگلے سال تک تسیں یاد کرو گے کہ چودھری اظہر فرید صاحب نے ایس ویلے تگڑا ٹورنامنٹ کرایا اور اس ٹورنامنٹ دا مل مڑیا۔ تہاڈے سامنے پلیئر کھیڈن ڈئے آ، نمبر تہاڈے سامنے آ، کھیڈ تہاڈے سامنے آ، گراؤنڈ تہاڈے سامنے آ، تے اسیں وی تہاڈے سامنے آ۔ جے اینے چر دے کھپن ڈئے آ تے ساڈے دوواں دے ناں وی تاڑی لا دؤ یار۔ مہربانی، مہربانی جی۔ ادھر پوائنٹ ایس ویلے سلمان قصائی دا۔ اگلی ریڈ تے کیہڑا آئے گا؟ ہاں، مہری گجر، لے وی گجرا ریڈ کلیئر کرے۔ چودھری اظہر فرید صاحب ولوں وڈا مان۔ چلو جی، چلو جی۔ ساڈا گھوڑا جی اگے نوں ہووو چھیتی۔ چل بئی، چل بئی، مہری جوڑا۔ ایس ویلے ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ پاکستانی ببر شیر، اوہ کیہڑا لگ گیا؟ کیہڑا لگ گیا؟ آ جا پترا، آ جا۔ چودھری اظہر فرید صاحب، جدوں پہلی کوڈی اس گبھرو نے پائی، ایس ویلے تک پنج کبڈیاں کلیئر کر کے تہاڈے سامنے، کیونکہ میں جس پلیئر نوں انعام دواواں گا، اوہدے کچھ قابلیت ہوؤگی تے میں سداں گا، اوداں نہیں سداں گا۔ اگر کھیڈ چنگی لگی، پنج دیاں کوڈیاں پائیاں، پنجے کلیئر، تہاڈیاں تاڑیاں۔ مہربانی جی۔ جی کبڈی ایس ویلے عرفان پٹھانا جٹ، ڈبل ٹچ دا اشارہ ہویا اور عبدالواحد صاحب، اوہناں دی طرفوں پوائنٹ کمپیوٹر دے کھاتے، پوائنٹ 409 مہد کالو صاحب اور جناب فرخ ریاض دے کھاتے کبڈی دے تین پوائنٹ جوڑ چکے۔ اگلی کبڈی ایس ویلے عبدالقدوس، چل وی۔ سوہنیا، کہ سر توں لے کے پیراں تیکر تیرے شنگارے بڑے شباب دے نیں۔ رہن میں دسدا کمال وانگوں، جیویں ٹہنی تے پھل گلاب دے نیں۔ اودھر، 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 اودھر۔ ریپلے جی، ریپلے جی۔ ٹھیک ہے، نوٹ کرو جی، دائرہ لاؤ۔ محمد صاحب، محمد صاحب، محمد صاحب۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ جی، اگلی کبڈی، اگلی کبڈی، اگلی کبڈی، اگلی کبڈی۔ وسیم بھائی، وسیم بھائی۔ جی، اگلی کبڈی ایس ویلے پنڈ میدان دے وچ۔ ریپلے دا فیصلہ ہو جاندا ہے ہنے، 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 ہنے۔ موبائل بھیج دیو۔ جی، بڑی مہربانی، زندہ باد، محبتاں دے شکریہ ادا کراں گا۔ اگلی کبڈی پاؤن واسطے، چل وی سوہنیا، کبڈی تے آ گیا دانا جٹ، تے سکھ لا تے بولدی جوانی جٹ دی، ایویں تینوں دنیا دیوانی جٹ دی۔ عرب صبا ہے نشانی جٹ دی، ایویں تینوں دنیا دیوانی جٹ دی۔ اودھرلے پاسے ریفری دی وسل اور پوائنٹ جاپھی دا۔ کیا بات ہے، زندہ باد، بہترین پوائنٹ the وعدہ، ماشاءاللہ۔ اچھی گیم، اچھی کبڈی تہاڈے سامنے۔ اور کہندے کبڈی پاؤن واسطے فیر اک واری مہری گجر، چل وی سوہنیا پا دے کبڈی۔ اور جناب چوہدری اظہر فرید صاحب یو کے والے۔ مینوں 1000 ملیا سی، اس گل نوں ادھا گھنٹہ ہو گیا جی۔ ہاں جی، ہاں جی۔ کبڈی ایس ویلے مہری گجر، چل وی سوہنیا۔ ماسٹر آصف صاحب، رانا شاہ صاحب، کبڈی دیکھو۔ ایہہ آؤ، غلام بشیر شیرو جٹ، کالے جٹ دا ویر۔ اوہ کہندے استاد فرخ دا ببر شیر، محکمہ پاکستان آرمی، پورا زور۔ لیکن پوائنٹ ایس ویلے مہری گجر دے کھاتے جڑ چکیا۔ بہترین پوائنٹ the وعدہ ہویا۔ مہری گجر، سلمان قصائی، کہندے قصائی نہیں کسے دا سجن بندا، بھاویں بنیا ہووے بھرا۔ کلو گوشت وچ پائیا ہڈیاں، اکھ بچا کے دیوے پا۔ سلمان قصائی، آ جی، آ جی، اوہ ویکھ ذرا، لگا ہویا راجا۔ پوائنٹ ایس ویلے ہلکی جیہی چوٹ محسوس کر رہیا ہے۔ کسے وی ماں دے ولی پتر نوں کوئی چوٹ نہ لگے۔ اللہ پاک اپنی رحمت رکھے۔ اک واری درود شریف پڑھو نا ذرا، ایہہ برکت ہوندی ہے گراؤنڈ واسطے۔ اللہ پاک اپنی رحمت رکھے۔ ماشاءاللہ، سوہنے سریر دا مالک۔ پانی، پانی پہنچاؤ جی انتظامیہ۔ بڑے اوکھے پینڈے نیں، کہندے اوکھے پینڈے، لمیاں راہواں عشق دیاں۔ کبڈی نال عشق جنہاں نے کیتا ہے، محنتاں کیتیاں اور عمر گزاری اسے کم دے وچ، فیر جا کے کتے پلیئر تیار ہوندا ہے، فیر جا کے کتے نوجوان تیار ہوندا ہے۔ تھوڑی جیہی ہوا وی چھڈو بھاجی، اتے ڈھیری ہو گئے۔ چوہدری احسان دانش وینس صاحب، اللہ پاک اپنی رحمت رکھے۔ اللہ دی خیر ہے، مالک سوہنا تندرستی دیوے۔ ادھر ریپلے دا فیصلہ وی انشاءاللہ بھائی واحد صاحب، اسے دوران ریپلے دا فیصلہ جی، واحد بھائی۔ باقی جیہڑے میرے دوست گراؤنڈ دے وچ نیں، برائے مہربانی باہر تشریف لے جاؤ۔ ٹھیک ہے، سائی دا، جاپھی دا؟ سائی دا جی۔ ریویو والا نمبر جیہڑا ہے، سائی دا ہے۔ جی، بڑی مہربانی، زندہ باد۔ استاد راشد تے مہری جوڑا سٹیج the back side تے آ جاؤ۔ استاد راشد تے مہری جوڑا۔ جی، کبڈی کیری آن کرائیے۔ جی، جتیاں ٹیماں تے فائنل والیاں جیہڑیاں ٹیماں نیں، تیاری کرو تے میچ توں فوراً بعد ٹیم نکلدی پئی ہووے تے دوجی ٹیم گراؤنڈ دے اندر آؤندی پئی ہووے، کیونکہ وڈا میچ ہے، ایتھے گراؤنڈ چ رش نہ پائیو۔ جیویں ٹیماں ایہہ نکلن، اسے طرح ٹیماں تسیں داخل کرنیاں نیں۔ جی، کیری آن کرائیے استاد جی۔ استاد فرخ، کوڈی کرائیے۔ جی، کبڈی ایس ویلے کیری آن، کبڈی پاؤن واسطے نوجوان عبدالقدوس ریڈ پا رہیا پنڈ میدان دے وچ، 322۔ تہاڈے ولوں۔ ودھیا ہویا گبھرو نوجوان اے۔ چل وی سوہنیا پا دے کبڈی۔ اوہ ویکھ ذرا، ایس ویلے بابے عارف خلیفے دا پتر، بھائی خرم جٹ دا ویر، کہندے قینچی ماری اے۔ ایس ویلے تگڑا جپھا لاؤن دی کوشش کیتی ہوئی اے۔ اور تہاڈیاں اک واری زوردار تاڑیاں، نوجوان 407 دی آن بان شان۔ پوائنٹ کبڈی۔ ریفری دا فیصلہ۔ باقی دوست باہر آ جاؤ بھاجی، ٹیماں دے کوچاں دا فیصلہ ہو جانا اے۔ بھاجی کوچ اک ای بس۔ بھائی جان، باہروں کوئی بندہ نہ آوے۔ ہیلو، کدھر؟ آ جاؤ، آ جاؤ میرا بھرا، باہر آ جاؤ سارے۔ پلیئراں توں علاوہ جنے بندے گراؤنڈ چ گئے نیں، سارے باہر آ جاؤ۔ اعلان کیتا، ہن توں کڈھا نا بندے۔ جیہڑے سپیئر پلیئر وی نیں، اوہ وی اپنے تھاں تے جاؤ بھائی، ایتھوں گراؤنڈ دا رش ختم کرو، مہربانی۔ رولا مک گیا وا، بندہ کوئی نہ۔ بندے سارے بھائی باہر چلے جاؤ۔ ایہہ جنے پلیئر یا باہروں نوجوان آئے نیں، سارے باہر چلے جاؤ، تہاڈی مہربانی اے۔ اینا رش گراؤنڈ چ ہے نہیں سیگا جنا ہن پے گیا۔ کھولیں، کھولیں۔ 2 منٹ the time, 2-3 minute the time. یار بھائی سہیل، ایہہ بندے تے باہر کر دے یار سارے۔ آہ جنے وادھو بندے نیں، برائے مہربانی۔ ایہو ای رولا سی۔ ٹیم دا اک کوچ رہوے، باقی بھائی بھاویں ایدھروں آ، بھاویں اودھروں، جیہڑے وی دوست گراؤنڈ چ نیں، برائے مہربانی باہر تشریف لے آؤ۔ میچ آرام نال ہون دیو، صلح صفائی نال۔ دوواں ٹیماں چ، بھاویں اودھر تے بھاویں اودھر، جیہڑے بندے کوچاں توں علاوہ باقی نیں، برائے مہربانی باہر تشریف لے آؤ۔ ساڈے واسطے قابل عزت ہو، قابل احترام ہو، لیکن گراؤنڈ دے وچ مہربانی کرو، پہلاں وی ایہی اعلان کیتا ہے۔ ہاں جی استاد جی۔ 2967۔ 28 تے کیوں؟ ساہی the number. Check کرا دیو بھائی واحد فیر وی۔ ٹھیک ہے جی، میچ کیری آن کراؤ، باقی سارے دوست باہر آ جاؤ یار۔ باہر آ جاؤ، باہر آ جاؤ، باہر آ جاؤ۔ 1 سیکنڈ دا رولا۔ ماشاءاللہ، چنگا میچ ہووے، چنگے پلیئر ہون تے سیکنڈ the game ہوندی اے۔ بھاجی، ایہہ سارے بندے باہر چلو، کوڈی شروع کرائیے۔ باقی سارے میرے دوست باہر تشریف لے آؤ، کوڈی شروع کرا لئیے۔ بھائی واحد، وسل کراؤ، بسم اللہ۔ اتلیاں ٹیماں جیہڑیاں جتن والیاں نیں، اپنا فائنل والیاں ٹیماں، اوہ تیاری رکھن۔ فائنل والیاں ٹیماں وی تیاری رکھن اس توں بعد فوراً۔ جپھا چاڑھو وڈا، آہ بھراواں والی جپھی۔ تاڑی لاؤ اک واری زوردار۔ آہ کچھ ہوندا اے۔ اوہ جیہڑا پیراں فقیراں نوں مندا، رات دا ویلا، تاڑی لاؤ بھراواں واسطے اک واری زوردار۔ ہائے ہائے، کیا بات اے، زندہ باد، ماشاءاللہ۔ کبڈی فیر اک واری کہندے کیری آن ہون لگی اے۔ کبڈی شروع ہون لگی اے جی۔ واحد بھائی، سنی بھائی، جی بھائی، پوزیشن۔ جی کبڈی شروع جی، شروع جی، شروع جی، شروع جی۔ ویکھاں گے کیہڑا کبڈی پاؤندا پڑ میدان دے وچ۔ اس ویلے کبڈی پاؤن واسطے نوجوان بالکل ریڈی، ہنڈیاں دے اتے تیار، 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 تیار۔ کی حال آ؟ جی کبڈی۔ کبڈی پاؤن واسطے پڑ میدان چ ایس ویلے نوجوان ہنڈیا تے بالکل ریڈی۔ دانا جٹ، چل وی سوہنیا، پاکستان آرمی دا ببر شیر، غفور جٹ دا پتر، بھائی رضوان جٹ سعودی والے دا ویرا ایس ویلے گراؤنڈ دے وچ بالکل ہنڈیا تے ریڈی۔ کہندا امب پھلاں دا موہری تے سبزیاں وچ کریلا، 24 کماد دی ریس نہ کوئی جے نہ لگے تیلا۔ سوہنی لگدی کھیڈ کبڈی، سوہنا جگ دا میلہ۔ ایہہ ظفر جوانی سب توں سوہنی، بھیڑا چھیکڑ ویلا۔ ظفر جوانی سب توں سوہنی تے بھیڑا چھیکڑ ویلا۔ کبڈی ایس ویلے دانا جٹ اور پوائنٹ ایس ویلے ویکھاں گے۔ پوائنٹ، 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 پوائنٹ ریڈر دا، ریڈر دا، پوائنٹ کبڈر دا۔ چل وی سوہنیا، اگلی کبڈی ایس ویلے میری گجر۔ چل وی سوہنیا، پا دے کبڈی۔ کوڈی کوڈی کردا آ گیا میدان وچ منڈا میری گجر۔ گجر خان جاندا چشم و چراغ، 322 شہزادے ولوں۔ ریڈ پائی موہرے چار جاپھی، محمد مبشر پہلوان، غلام بشیر شیری جٹ، سولا جٹ، لگا مدثر دا ویرا، مبشر۔ اے او کینچیاں ایس ویلے کھلدیاں ہوئیاں تے پوائنٹ میری گجر دے کھاتے، میری گجر دے کھاتے پوائنٹ جڑ گیا۔ کبڈی پاؤن واسطے پڑ میدان دے وچ ایس ویلے بہت قاضی صاحب آف you کے، اوہناں دی ٹیم ولوں پاکستانی بلٹ۔ اچھی اچھی نوجوان عارف کاتھیا، او کینچی مارن دی کوشش کیتی ہوئی اے، لیکن رب سوہنا جیہڑی دیوے، کوشش بالکل جاری اے۔ عارف کاتھیا، او ویکھ ذرا، کیا بات اے، زندہ باد، بلے بلے بلے، کبڈی، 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 کبڈی۔ ویکھاں گے کی بندا۔ 30 سیکنڈ دا سماں بیت رہیا تے پوائنٹ، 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 بہت والے دی مثال۔ پوائنٹ جاپھی دا جی، پوائنٹ جاپھی دا۔ کیا بات اے، زندہ باد۔ اگلی کبڈی ایس ویلے پڑ میدان، بھاجی 3 سیکنڈ نیں، 3 سیکنڈ۔ اگلی کبڈی ایس ویلے نوجوان بالکل ریڈی۔ تھاپڑا ماریا رانے ماجد نے۔ عبدالقدوس کبڈی پاؤن واسطے اگے بلے۔ آف ہو گئے، آف ہو گئے، آف ہو گئے، آف ہو گئے، آف ہو گئے۔ جی، فیصلہ جی، فیصلہ جی، فیصلہ جی۔ پوائنٹ تہانوں دسدے چلیے۔ چلیے، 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 چلیے۔ 322 شہزادہ ڈاکٹر ارشد کبڈی کلب پوائنٹ 15 اور 409 آزاد کبڈی کلب استاد فرخ ریاض پوائنٹ 12۔ 3 پوائنٹ the فرق اے جی۔ لمبا صاحب، 3 پوائنٹ the فرق اے، لیکن دوواں ٹیماں دے وچ اوہ پلیئر موجود نیں جیہڑے کسے we time match the پاسا پلٹ سکدے نیں۔ ماشاءاللہ بہترین پلیئر ساڈے ایس گراؤنڈ دے وچ بڑا زوراں تے شوراں نال ویکھیا جان والا میچ تہاڈے سامنے۔ اج 409 آزاد کبڈی کلب اور بمقابلہ 322 شہزادہ، اک وڈا جوڑ کبڈی دا، اک وڈی جنگ کبڈی دی اور اک بہترین کبڈی تہاڈے سامنے، جیہنوں ویکھن واسطے لوک کیمرے آن کر کے بیٹھے نیں۔ کبڈی ایس ویلے فیر بہترین ساڈے گراؤنڈ دے وچ۔ چوہدری مصطفیٰ صاحب، بڑی مہربانی، جناب دی محبت دا شکریہ۔ اور جناب چوہدری اظہر فرید صاحب آف you کے ساڈے نال تشریف فرما، رئیس اعظم آف چک نمبر 407، میں شکریہ ادا کراں گا۔ حاجی معین عالم صاحب، بڑی مہربانی، جناب دی محبت دا شکریہ۔ خصوصی طور تے ساڈے درمیان تشریف فرما اور جناب استاد فدا رحمان صاحب، اوہ وی ساڈے نال موجود۔ ماسٹر آصف گھمن صاحب ساڈے گراؤنڈ دے وچ تشریف فرما، بڑی مہربانی۔ اور بھائی خرم جٹ، بابا عارف خلیفہ، 407 والے ساڈے ویر ساڈے گراؤنڈ دے وچ ماشاءاللہ اک زبردست۔ کبڈی میچ سجایا ہویا جی۔ کبڈی ایس ویلے ویکھاں گے کیہڑا پاؤندا پڑ میدان دے وچ۔ بھائی واحد، کبڈی دا وارا۔ نوجوان کبڈی پاؤن واسطے ایس ویلے پڑ میدان دے وچ ہندیاں تے بالکل ریڈی جی۔ جاپلان پوزیشن سیٹ کرو۔ کبڈی پا رہیا منڈا مہری گجر۔ چل وی سوہنیا، اورلے پاسے کہندے منصور جٹ، غلام بشیر شیرو جٹ، سولا جٹ، مبشر۔ ویکھاں گے کیہڑا ڈکدا اے۔ اوہ لگا منصور جٹ، لیکن پوائنٹ کہندے مہری گجر دے کھاتے جڑیا۔ بہترین پوائنٹ the وادھا کردا ہویا نوجوان۔ اگلی کبڈی بالکل ریڈی۔ نوجوان کبڈی پاؤن واسطے تے آ پت پنجاب دے، ویکھ تے سہی، باہلے دودھاں مکھناں دہیاں دے، انج روپ چمکدے منڈیاں دے، جیویں سٹے ہون مکئیاں دے۔ حق لین لئی کینیڈا جاندے آ، فیر کھیسے بھرن روپئیاں دے۔ جد وچ میدانی آؤندے پارس، فیر کمبدے سجناں کئیاں دے۔ اوہ بلے بلے کراتی ایس ویلے نوجوان عتیق رندھاوا، لیکن پوائنٹ دھانے جٹ دے کھاتے جڑیا۔ بہترین پوائنٹ the وادھا کردا ہویا ایس ویلے دھانا جٹ، زندہ باد جی۔ چوہدری اظہر فرید صاحب آف یو کے، بڑی مہربانی جناب دی، محبت دا شکریہ۔ کبڈی پڑ میدان چ 409 والا جیہڑا جپھا لائے گا، 1000 روپیہ چوہدری اظہر فرید صاحب اوہناں ولوں دتا جائے گا، یو کے والے۔ آہ دیکھ ذرا اک واری فیر کوشش ٹرائیاں جاری۔ ریفری دا فیصلہ، پوائنٹ کبڈر دا جی۔ پوائنٹ کبڈر دا۔ اک واری فیر پاکستانی بلٹ سپیڈر گڈی نان سٹاپ ایکسپریس۔ او جی، او جی، اودھرلے پاسے منڈا رانا عبداللہ کوشش کر رہیا سی، لیکن پوائنٹ ایس ویلے عارف کاٹھیا، پاکستانی بلٹ، اوہدے کھاتے جڑ چکیا 409 والا۔ کہندے کبڈی پڑ میدان دے وچ ایس ویلے مہری گجر۔ بھا جی، پچھاں پچھاں ہٹ جاؤ تھوڑے جیہے۔ مہری گجر نوجوان دی کبڈی پڑ میدان دے وچ ایس ویلے غلام بشیر شیرو جٹ، سولا جٹ، مبشر اور دوسری کنڈی تے منڈا بشیر شیرو جٹ لگا۔ پوائنٹ مہری گجر دے کھاتے جڑ چکیا۔ بہترین پوائنٹ the وادھا۔ ایس ویلے جیہڑا جیہڑا بندہ گھروں کبڈی ویکھن آیا، پلیئراں واسطے اک واری تاڑی لا لو زوردار، زوردار تاڑی ذرا۔ او جی، او جی، دھانا جٹ، چوہدری اظہر فرید صاحب، اگر منڈا کبڈی کلیئر کرے تے انعام دینا اے۔ ایہہ جو دھانا جٹ، عتیق رندھاوا، دھانا جٹ، عتیق رندھاوا۔ او بلے بلے بلے، کیا بات اے! آ جا دھانیا، ایدھر آ جا۔ دھانیا، ایدھر آ جا۔ چوہدری اظہر فرید صاحب، اوہناں دی طرفوں پاکستانی ڈالراں نال حوصلہ افزائی کیتی جا رہی اے۔ جناب دی محبت دا شکریہ، بڑی مہربانی، زندہ باد۔ اگلی کبڈی ایس ویلے عبدالقدوس بھائی دھانا جٹ صاحب، آؤ ایدھر ذرا تر کے۔ جناب چوہدری اظہر فرید صاحب یو کے والے، 407، جناب دی محبت دا شکریہ، بڑی مہربانی۔ اچھے پلیئر نال اچھا تعاون کیتا جا رہیا اے۔ او ویکھ ذرا اک واری عبدالقدوس، محمد مبشر، او ڈک لین دی کردا کوشش۔ توبہ میری توبہ۔ ہلکا سریر اے تے حد کری جاندا اے، اپنے سریر نالوں ودھ کری جاندا۔ او سولا جٹ، تاڑی لاؤ کری، تاڑی لے دے سولا جٹ۔ سولا جٹ دا پورا پنڈ کوڈی تے کھڑا اے۔ 408 والا نوجوان ایس ویلے کبڈی پا کے پڑ میدان چ، پاکستانی بلٹ منڈا۔ او اک واری فیر لگا۔ بلے بلے کراتی راجا، ہائے اوئے، فاروق راجا، فاروق راجا، کوئی موقع نہیں دتا جا رہیا۔ انج مروڑ کے تھلے رکھیا جیویں خسرا 10 والا نوٹ مروڑدا اے۔ آئے ہائے، واہ بئی واہ، فاروق راجا، بلے بلے، زندہ باد، تجربہ، جوانی۔ پوائنٹ فاروق راجے دا۔ کیا بات اے جی، پوائنٹ جاپھی دے کھاتے، 322 شہزادہ۔ اگلی کبڈی ایس ویلے پڑ میدان دے وچ نوجوان کبڈی پاؤن واسطے بالکل ریڈی، مہری گجر۔ چل وی سوہنیا، کوئی ہم سا ہو تو سامنے آئے، مردہ دل خاک کیا کرتے ہیں۔ یہ دولت بھی لے لو، یہ شہرت بھی لے لو، چاہے تو چھین لو مجھ سے میری جوانی، لٹا دو میرے بچپن کا ساون۔ وہ کاغذ کی کشتی، وہ بارش کا پانی، محمد مبشر، وہ کاغذ کی کشتی، وہ بارش کا پانی۔ مہری گجر، کیا بات ہے، بہترین پوائنٹ the وادھا کیتا ایس ویلے اپنی ٹیم دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے بالکل ریڈی دھانا جٹ۔ تے محنت کیتے ہی گل بندی اے، کسے دی اج بندی اے، کسے دی کل بندی اے۔ ملیشیا کبڈی کپ کھیڈیا، انٹرنیشنل منڈا، 409 آزاد کبڈی کلب دا ببر شیر، بھانا جٹ۔ اے آؤ، واہ جی واہ، جوانی تے تجربہ، بہترین پوائنٹ ایس ویلے بھانا جٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ کیا بات ہے، زندہ باد۔ اگلی کبڈی تے بلا بھٹی، کالا رنگ مشکی، نہ کھنگ لگے نہ خشکی۔ آہ منڈا آ گیا بلا بھٹی ریڈ دے اتے، پورے چار جاپھی، ویکھاں گے کیہڑا ڈکدا اے۔ منصور جٹ، دوسری کڑی تے مبشر سولا جٹ، غلام بشیر شیرو جٹ۔ ڈبل ٹچ دا اشارہ، پوائنٹ بلے بھٹی دے کھاتے جڑیا۔ پوائنٹ بلے بھٹی دا۔ جی، اگلی کبڈی ایس ویلے پڑ میدان دے وچ عارف کاٹھیا، پاکستانی بلٹ، عتیق رندھاوا، عارف کاٹھیا، عتیق رندھاوا۔ او جی، او جی، کیا بات ہے، زندہ باد۔ پوائنٹ 409 آزاد کبڈی کلب، چوہدری مہد کالو صاحب آف یو کے، چوہدری نوفل کالو صاحب آف you کے، میرے بڑے قریبی دوست، میرے ویر ایس ویلے لائیو میچ ویکھ رہے نیں۔ اودھر کبڈی تہاڈی پڑ میدان چ ایس ویلے، چل وی سوہنیا، پتر گجراں دا، ددھ گھر دا، پانی لوکاں دا، منڈا مہری گجر۔ آئے ہائے، آہ ویکھ سولا جٹ، مہری گجر، غلام رسول سولا جٹ، گجر تے جٹ، گجر تے جٹ، لیکن پوائنٹ ایس ویلے مہری گجر دے کھاتے جڑیا۔ اگلی کبڈی بھانا جٹ، بھائی ماجد گجر، بھائی مہد گجر، بھائی فانی گجر۔ اور جناب، میں شکریہ ادا کراں گا بھائی حسن بابو گجر صاحب۔ ایدھر کوڈی بھانے جٹ دی، عتیق رندھاوا، عتیق رندھاوا مورے ہویا تے مورے کھڑ کے حوصلہ کر کے، پوتریا ساہب سنگھاں توں کھڑ کے، کسے کسے نوں آؤندا اے ول تھلے ڈگن دا۔ کہندا نا سوہنیا، ایہہ جو بھانا جٹ اے۔ واہ بھئی واہ، بہترین کبڈی، پاکستان آرمی دا شیر۔ چوہدری مصطفیٰ صاحب، کوڈی دی چس کراتی، اللہ دی قسم۔ کیا بات ہے جی۔ بلا بھٹی کبڈی دے اتے ودھیا ہویا ایس ویلے۔ استاد ماسٹر آصف گھمن صاحب ولوں 500 روپیہ مزید، میری حوصلہ افزائی۔ ماسٹر آصف گھمن صاحب، 408 دی شان مان، ساڈے درمیان تشریف فرما غلام بشیر شیرو جٹ۔ او جی، او جی جٹا، چک دا پھٹا، تے پوائنٹ جاپھی دا، غلام بشیر شیرو جٹ دا، غلام بشیر شیرو جٹ دا۔ شیرو جٹ، شیرو جٹ ایدھر آ، شیرو جٹ ایدھر آ۔ ماسٹر آصف گھمن صاحب ولوں اچھا جپھا لاؤن تے، اور جناب چوہدری اظہر فرید صاحب یو کے والے، اوہناں ولوں اچھا جپھا لاؤن تے اچھی حوصلہ افزائی، بڑی مہربانی جناب، کیا بات ہے، زندہ باد۔ چوہدری اظہر فرید صاحب دیاں محبتاں، کیا بات ہے جی۔ اودھر کہندے کبڈی ایس ویلے پڑ میدان دے وچ، چل بھئی سوہنیا، ریڈ دے اتے بالکل ریڈی، گبھرو نوجوان، مہری گجر، بلے او شیر جوانا، لگے نا اج کنڈ جوانا، چل توں جسا چھنڈ جوانا۔ ریڈ تے آ گیا مہری گجر، حوصلہ کر کے آہ منڈے نے ایس ویلے کبڈی پائی ہوئی اے، لگا منصور جٹ۔ ہائے ہائے، او جی، او جی، زندہ باد۔ کبڈی فیر پڑ میدان دے وچ ایس ویلے بھانا جٹ۔ چل وی ببر شیرا، پا دے کبڈی، تے راہ دے وچ بیٹھی ہونی بولی آن کے، بھانے جٹ نے ٹوکرا چکائی آن کے، ٹوکرے چ بھار ہیگا سکنا، چک نہیں ہوندا، چکا دے چن مکھنا، جگ اتے جائیں گا جوانی مان کے۔ بھانے جٹ نے ٹوکرا چکائی آن کے، بلے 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 بلے۔ ہائے او جٹا۔ کمیٹی بہہ جاؤ، اللہ دا نام منو۔ ایتھے بہہ جاؤ۔ تہاڈی مہربانی جی۔ فیر ری پلے وی نہ آوے کچھ۔ جی جی جٹا، کیا بات ہے۔ عبدالقدوس کبڈی پا رہیا پڑ میدان دے وچ۔ چل وی ببر شیرا، پا دے کبڈی۔ چوہدری اظہر فرید صاحب، 500، میری حوصلہ افزائی دا شکریہ۔ اودھر کبڈی پے گئی ایس ویلے۔ اے آؤ قدوس ہے۔ جی او جی جوانا، محمد مبشر پہلوان ڈکن دی کوشش، کینچیاں کھولدیاں۔ 30 سیکنڈ دا سماں باقی، پوائنٹ کبڈر دا جی۔ اگلی کبڈی ایس ویلے سپیڈر کبڈی کھڈاری منڈا پڑ میدان دے وچ، شوٹر۔ ہائے ہائے، فاروق راجہ، فاروق راجہ، فاروق راجہ۔ پوائنٹ جاپھی دا جی۔ بہہ جا، بہہ جا یار، بہہ جا ایتھے۔ چھوٹے بہہ جا۔ جی کبڈی ایس ویلے پڑ میدان دے وچ۔ بھائی جان، فائنل والیاں ٹیماں تیاری کر کے گراؤنڈ چ پہنچو۔ جی کبڈی دے ایس ویلے بابا غلام جعفر 407 والا ساڈے درمیان تشریف فرما، بڑی مہربانی۔ بابا عارف خلیفہ صاحب کبڈی ویکھو۔ او غلام بشیر شیری جٹ، شیری جٹ، شیری جٹ، او موہرے کھڑ گیا منڈا۔ ایس ویلے کہندے 10 والا پھٹ گیا، 10 والا پھٹ گیا، 10 والا کہندے پھٹ گیا۔ دیکھو ذرا، ریفری دا فیصلہ، پوائنٹ ریڈ دے کھاتے۔ ماشاءاللہ اچھی ٹرائی، لیکن جیہنوں رب سوہنا دیوے۔ کہندے کبڈی پا رہیا بھانا جٹ، چل وی سوہنیا پا دے کبڈی۔ بھائی جان، بی پول دیاں دوویں ٹیماں گراؤنڈ پہنچو۔ بی پول دیاں دوویں ٹیماں گراؤنڈ پہنچو جلدی۔ زندہ باد جی۔ ماشاءاللہ بہترین کبڈی۔ بی پول دیاں دوویں ٹیماں گراؤنڈ پہنچو۔ استاد سلامت صاحب لے آؤ۔ کیا بات ہے جی۔ پوائنٹ 23، 409 فرخ ریاض کبڈی کلب، 26 پوائنٹ 322 شہزادہ۔ تناں پوائنٹاں توں 322 شہزادہ میچ ون کر گیا جی۔ چھوٹیاں ٹیماں بی پول دیاں فائنل والیاں جلدی گراؤنڈ پہنچو۔ چھوٹیاں ٹیماں فائنل والیاں، برائے مہربانی جلدی گراؤنڈ دے وچ پہنچو۔ ماسٹر آصف گھمن صاحب، بڑی مہربانی جناب، زندہ باد۔ کیا بات ہے، محبت دا شکریہ۔ سپیشلی تشریف آندی دی، محبت دا شکریہ۔ چوہدری اظہر فرید صاحب یو کے والے، رئیس اعظم آف چک نمبر 407، جناب دی محبت دا شکریہ۔ حاجی معین عالم صاحب، بڑی مہربانی، ساڈے نال تشریف فرما نیں۔ ہر پلیئر دی حوصلہ افزائی، ہر پلیئر نال تعاون، بڑی مہربانی جناب۔ اور کمنٹیٹراں نال حوصلہ افزائی کیتی، میں شکریہ ادا کراں گا جناب چوہدری اظہر فرید صاحب، حاجی معین عالم صاحب، ساڈے ویر، ساڈے 407 دی آن بان شان گراؤنڈ دے وچ تشریف فرما، جناب دی محبت دا شکریہ۔ کیا بات ہے، زندہ باد، ماشاءاللہ۔ 408 دی ٹیم دیکھیے تے ٹیماں تیار ہو گئیاں نیں، اے، بی، سی، ڈی، ای، زیڈ تک۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ کبڈی دا شوق اک واری فیر ساڈے ایہناں گراؤنڈاں دے وچ آباد ہو رہی کبڈی، اور ساڈے پروموٹر ویراں دا شکریہ جنہاں نے اس کبڈی واسطے بڑا تعاون کیتا اور اچھی کبڈی ہوئی ہے۔ بھا جی، فائنل ٹیماں، فائنل میچ والیاں ٹیماں آ جاؤ۔ بی پول فائنل میچ والیاں ٹیماں جلدی گراؤنڈ پہنچو۔ اس توں اتے فیر طارق گجر جرمنی والے نا، کبڈی دے پروموٹر، اوہناں دے والد دی طبیعت خراب آ تے اوہدی تھوڑی دعا دیو۔ وسیم کہہ رہیا، اوہ چ آ رہیا نا۔ ہن رش تھوڑا۔ چلو فیر وی جدوں ماڑا کر دیو، پروموٹر اوہناں دے والد۔ کون؟ چوہدری طارق؟ طارق گجر جرمنی والے۔ اور جناب، کبڈی پروموٹر چوہدری طارق صاحب جرمنی والے، اوہناں دے والد محترم، اوہناں دی طبیعت خراب ہے۔ سارے دوست دعا کرو، اللہ پاک اوہناں نوں تندرستی دیوے۔ اور میرے سمیت جنے ساڈے دوست ایتھے موجود نیں، جنہاں دے عزیز و اقارب کسے وی بیماری چ مبتلا نیں، اللہ پاک اوہناں نوں تندرستی دیوے۔ بی پول دیاں ٹیماں بھائی جان فائنل والیاں جلدی گراؤنڈ پہنچو۔ 701 بٹا 43، 311۔ 407 والے مقصود نوں گوگا صاحب بھائی پہنچو بھائی۔ جی 311 اس ویلے ٹیم ساڈے گراؤنڈ دے وچ پہنچ چکی ہے۔ کیا بات ہے۔ 701 بٹا 43۔ او گجرو، ٹیم لے آؤ گجرو۔ رضا اشرف صاحب، کیا بات ہے۔ 701 بٹا 43، گجر کبڈی کلب ٹیم ساڈے درمیان انشاءاللہ۔ بی پول دیاں ٹیماں آ جاؤ بھائی، بی پول دیاں۔ جی، بی پول دیاں ٹیماں جلدی تشریف لے آؤ۔ چوہدری اظہر فرید صاحب، تہاڈی نظر توڑ ہے کہ منافق کدی وی موالی نہیں ہوندے تے مومن مودت توں خالی نہیں ہوندے۔ اساکوں علی تے بھروسہ ہے بابا، ملنگاں دے کشکول خالی نہیں ہوندے۔ چوہدری اظہر فرید صاحب یو کے والے ساڈے درمیان تشریف فرما۔ جناب دی محبت دا شکریہ، بڑی مہربانی۔ ہزاراں روپیہ حوصلہ افزائی اور تعاون دا میں سپیشلی شکریہ ادا کر رہیا ہاں۔ چوہدری اظہر فرید صاحب یو کے والے اور جناب حاجی معین عالم صاحب۔ وادھے سوبھے دے پوتے ساڈے گراؤنڈ دے وچ تشریف فرما نیں اور کہندے ماشاءاللہ اپنا نام اوسے طرح رکھیا اے اور ایہناں میچاں تے اپنے پنڈ دے ایہناں نوجواناں دی حوصلہ افزائی واسطے اج اس گرمی دی شدت نوں ویکھدیاں ہویاں ساڈے درمیان تشریف فرما وی نیں اور ایہناں ٹیماں واسطے لکھاں روپیہ تعاون وی کیتا اے۔ میں شکریہ ادا کراں گا۔ زندہ باد، کیا بات ہے۔ سائیں، تیری تے موج اے۔ جی، ٹیماں کہندے گراؤنڈ دے وچ پہنچ چکیاں نیں اس ویلے۔ کیا بات ہے، اپنے نوں سائیں چنگا نہیں۔ کوئی نہیں، بیٹھو، بیٹھو۔ جی، بڑی مہربانی بھائی جان۔ ایہہ جیہڑے وادھو بندے باہروں آئے نیں گراؤنڈ چ، باہر چلے جاؤ۔ ریفریاں توں علاوہ ٹیماں دے نال کوئی بندہ نہ ہووے، باہر چلے جاؤ۔ ریفریاں توں علاوہ جیہڑے بندے گراؤنڈ چ نیں، برائے مہربانی باہر تشریف لے جاؤ۔ میچ شروع کرائیے جی، ٹیماں دوویں آ گئیاں نیں۔ 701/43 گجر کبڈی کلب، 311۔ 10.10 جی۔ فوجی صاحب، سنی اٹوال بھائی، فوجی صاحب۔ فوجی صاحب، ایدھر دیکھو، فوجی صاحب۔ 10.10، شروع کراؤ۔ شروع کراؤ، شروع کراؤ، شروع کراؤ، شروع کراؤ۔ شروع کراؤ جی۔ اس توں بعد انشاءاللہ وڈا میچ، فل اینڈ فائنل، سوٹے مار کبڈی۔ ہن پچھنا پینا۔ بھائی مہری گجر صاحب، 701/43۔ مہری گجر صاحب سٹیج دے سجے پاسے کھڑے نیں۔ مہری گجر صاحب، مہربانی۔ 701/43 دی ٹیم اس ویلے گراؤنڈ دے وچ پہنچی ہوئی اے اور میرا ویر مہری گجر ساڈے گراؤنڈ تشریف لے کے آیا، بڑی مہربانی جناب۔ ٹیم دے نال اج ماشاءاللہ سارے گجر برادران ساڈے درمیان موجود، چوہدری احسان دانش ویس صاحب، میاں شکیل صاحب، پورا آنند مان رہے نیں کبڈی دا۔ جناب دیاں محبتاں، بابا عارف خلیفہ صاحب، بابا جعفر جی ساڈے گراؤنڈ دے وچ موجود نیں۔ بالخصوص میرے مہمان خصوصی، میرے مہمان معظم ساڈے درمیان تشریف فرما، بڑی مہربانی۔ اگلی گل بات سائیں اعجاز قادر صاحب، وائس آف شورکوٹ۔ ہیلو، ہیلو جی، مہربانی جناب۔ جی، ریفری صاحبان، ٹیماں پچھے تیار آ۔ میرا تے خیال اے اکو ہاف چ مکاؤ۔ ٹھیک ہو گیا جی، 10.10۔ جداں فوجی توں پوویں۔ چلو جی، لو جی، اس ویلے 311 کبڈی کلب ولوں پائی ہوئی ریڈ وچ میدان دے آ گیا جی اس ویلے عمر دراز پٹھان۔ چل وئی سوہنیا، پا کبڈی۔ جی، پوائنٹ اس ویلے عمر دراز پٹھان دے کھاتے۔ دوجے بنے پھردا ویکھ رہیا اس ویلے عثمان گجر۔ چار شیر کھڑے نیں، رانا شانی، رانا شانی، پر ٹرائی اس ویلے انیس جٹ دی، پوائنٹ ہو گیا اس ویلے گجر کبڈی کلب دے کھاتے۔ بڑا لکھاں دے آنکڑے جوڑدا ہویا۔ اودھر جے گل کراں تے اس ویلے بڑا تگڑا کبڈی دا چیتا آ جے منظر جٹ۔ باجی اگلیاں ٹیماں تیار ہو جی، ایہہ پور دیاں۔ 322 شہزادہ ڈاکٹر حسن کبڈی کلب، عتیق ویرک کبڈی کلب۔ ہاں جی، ایدھر ویکھنا جی، چیرا جاپھی، لک دواڑے باہاں، اوکھیاں ہو گئیاں راہاں۔ پوائنٹ اس ویلے گجر کبڈی کلب دے کھاتے جڑدا ہویا۔ بہت تگڑا جیہا آنکڑا۔ اور دوجے بنے فیر آ گیا جے عارف کاٹھیا۔ اپنے حصے دا تیسرا میچ۔ ایہہ تیسرا میچ کھیڈن ڈیا جی۔ چل بئی، اگلی ریڈ تے آ گیا عمر دراز پٹھان۔ چل پٹھانا، جتھے ساون دا بدل ورھیا ہوندا اے، اوتھے تیلا تیلا ہریا ہوندا اے۔ گھمن گھیری وچ اوہ پھسدا پٹھان کہندا، جیہدا پانیاں دی لوکی گلاں کردے، اوہ پانی تارو کیتے ہوئے آ، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ۔ اودھر جے گل کریے فیر آیا گجر۔ دیکھیو جی، دیکھیو دھیان نال۔ پوائنٹ ہو گیا ایس ویلے ریڈر دا۔ جاپھی لین ٹچ، پوائنٹ ریڈر دا۔ پوائنٹ ایس ویلے 701/43 گجر کبڈی کلب دے کھاتے۔ چودھری مادا گجر صاحب 701/43 اپنی ٹیم نوں اک اچھی کھیل کھڈاؤندا ہویا۔ اودھر جے گل کریے تے آیا ایس ویلے فیر کبڈی دا چیتا، فلائنگ ہارٹس آف کبڈی، منظر جٹ۔ چل وی جٹا پا کبڈی، فیر لگا جے گجر لگا، لیکن کہندے لائن ٹچ کرایا۔ فوجی منظور صاحب دا اشارہ کہ پوائنٹ ایس ویلے منظر جٹ دے کھاتے۔ آ گیا جے فیر ایس ویلے عثمان گجر۔ باجی اگلیاں ٹیماں مہربانی کردے آ جی، ریفری صاحب بچ کے، کتے ہائے اللہ نہ ہو جائے۔ ہاں جی، پچھوں لاہ کے تسیں سرہانے بنا لیندے آ۔ اودھر جی، ہاں، عمر دراز پٹھان۔ ڈاکٹر، کر توجہ، تیرے ہتھ کجھ نہیں آؤنا۔ تے مٹی نہ پھرول جوگیا، مٹی نہ پھرول جوگیا۔ پوائنٹ ایس ویلے پٹھان دے کھاتے۔ دوجے بنے ودھدا آخر میدان دے وچ۔ چل بئی، عارف کاٹھیا۔ پاکستانی دلہ۔ ہاں، عارف کاٹھیا۔ جی، اگلی ریڈ تے آ گیا استاد فرخ ریاض دا چیتا، 311 دی دھرتی، چودھری عبدالقیوم نمبردار دا پتر، منظر جٹ پوائنٹ the کر گیا جے وادھا اور ہلکے ہلکے پپ دھر کے اپنے بوٹیاں دے وچکار پوائنٹ the وادھا کردا ہویا۔ تے دوجے بنے فیر چھانواں سریر ہے گبھرو دا، تے چھانواں سریر منڈا حد کری جاندا اے، اپنے وجود نالوں ودھ کری جاندا اے۔ پر اودھر رانا شانی، AK-47، پکا نشانہ۔ میاں وسیم صاحب، کتے کھڑے کھڑے تھک نہ جاؤ۔ جی مترو، اگلی ریڈ تے آ گیا عمر دراز پٹھان۔ شاباش سوہنیا، شاباش۔ کنی والا گبھرو گٹا کھچن دی ٹرائیاں کردا، لیکن پوائنٹ ایس ویلے عمر دراز پٹھان دے کھاتے۔ ایدھر کی ہو گیا؟ او بھائی احسان، نہ یار، نہ یار، ریفری پردھان ہے تہاڈے گراؤنڈ دا۔ نالے ایہہ ساڈا معصوم جیہا ریفری ہے۔ جی مترو، توجہ جی، بڑا تگڑا ریڈر ایس ویلے۔ آختی جٹ، لیکن 2 نمبر توں نکل گیا ایس ویلے۔ انیس جٹ ٹرائیاں کردا، پوائنٹ ہو گیا انیس جٹ دے کھاتے۔ فیر آ گیا منظر جٹ جی۔ باجی، اے پول دے فائنل دیاں ٹیماں مہربانی کرو۔ اے پول دیاں ٹیماں مہربانی کرو۔ سماں تھوڑا، ویلا کافی ہو گیا اور لوک ہولی ہولی گھراں نوں جاندے ہوئے، لیکن جیہڑے کھڑے نیں، اوہ بالکل پکے کھڑے نیں۔ اج تاں بلال محسن ڈھلوں، کیا بات آ جٹا، کیا بات آ۔ چل کاٹھیا۔ او لے۔ دسو بابے ہونی لنگر کھان آئے آ؟ پچھ لو، بچ گیا وا۔ میں تے کہیا بھاویں 11 22 والیاں نوں فون کرنا پے گیا۔ او بابے ہوراں نوں پانی شانی پلاؤ۔ چودھری جہانگیر۔ اچھا گیا، ہلے نہیں باہر۔ جی، اودھر پوائنٹ ایس ویلے عمر دراز دے کھاتے تے بابے دے دھیان لگے تے ریڈ وی پے گئی۔ چل بئی، چل بئی، چل بئی، چل بئی، چل بئی، چل بئی۔ کتھے آ؟ جی رانا شادی، AK-47، بہت ہی تگڑا انکڑا اپنی ٹیم واسطے جوڑدا ہویا۔ دوجے بنے آ گیا منظر جٹ، استاد مقصود صاحب، سابقہ کبڈی پلیئر، 407۔ واہ استاد سودا جی۔ جی ایدھر جٹ دی ریڈ، فیر کنی والا گبھرو کہندا میں پھڑاں، لیکن ٹچ دوجے بنے، ڈبل ٹچ دا فائدہ پوائنٹ ایس ویلے منظر جٹ دے کھاتے جڑدا ہویا۔ ہن بابا جی ہونی کی لبھن ڈئے آ؟ ایہہ بابا جی ہر واری ملاقات نہیں ہوندی، جے ہو گئی تے بڑی تگڑی ہونی اے۔ مڑ کے پکھے اگے لیا کے لما پاؤنا ای پینا۔ جی لو جی، ایس ویلے ساڈے ٹورنامنٹ دیاں سپیشل ٹرافیاں، کیا بات اے جی، بہت خوبصورت۔ اور جناب چوہدری مدر فرید صاحب، کیا بات اے جی، جنہاں دی شان چھپر تھلے اج دا ایہہ کبڈی ٹورنامنٹ، بابا بلھے شاہ سرکار رحمت اللہ علیہ بامقام 407 super four kabaddi champion driver be پول دا۔ آہ فائنل ہوندا ہویا، آہ فائنل ہوندا ہویا۔ آہ کہندے آدھی جٹ، منظر جٹ دا نکا ویر، چوہدری عبدالقیوم دا پتر۔ نہیں سنیا، ایہہ روپڑیا تالا ہن نہیں، ایہہ جٹ دا تالا، ایہہ کسے گل نال ای کھلدا، کسے گل نال ای کھلدا۔ اودھر ویکھیں، عبدالوہاب چیمبر، پوائنٹ ہو گیا عبدالوہاب چیمبر دا۔ ایہہ ساری دیہاڑی ککڑیاں کردا، پریکٹس کیہڑے ویلے کردا؟ ہاں جی، آیا جی کاٹھیا۔ بلے کاٹھیا بلے، کیہڑا لگو گا؟ رانا شانی انج نہیں پتر، انج نہیں، کجھ کرنا پینا۔ ایویں نہیں گراؤنڈاں وچ ناں بولدا۔ اوہ کیتیاں نیں محنتاں تاں بولدا۔ تے بابا جی چڑھدی نہیں گڈی، ایہہ چڑھاؤنی پیندی اے۔ وچ گراؤنڈے پوری محنت لاؤنی پیندی اے۔ مندی نہیں دنیا، او پٹھانا مناؤنی پیندی اے، مناؤنی پیندی اے۔ مندی نہیں دنیا، مناؤنی پیندی اے۔ آہ ویکھ، عمر دراز پٹھان پوائنٹ دا کر گیا جے وادھا۔ ایہہ علی تے گلزار، میچ بعد چ سہی، علی تے گلزار پہلے سٹیج تے آ جاؤ۔ ہاں، رانا شانی، AK-47۔ میں فوجی کتے غلط کہیا سی۔ بھائی جی، فائنل دیاں ٹیماں آ جاؤ جی، آ جاؤ۔ عتیق ورک اور 322 شہزادہ، مہربانی کرو۔ 245 اور 322، دوویں ٹیماں تیار ہووو تے آ جاؤ، میچ اینڈ سمیں تے۔ آ جاؤ، آ جاؤ، میچ اینڈ سمیں تے آ گیا۔ ہن وڈیاں ٹیماں آ جاؤ، مہربانی کرو۔ استاد نوید جی، لے او پوائنٹ دسیے کنے کنے آ، تے ٹیماں نوں حوصلہ ہووے۔ 701 بڑا 45، 8 پوائنٹ اور 311، 19 پوائنٹ۔ ڈاکٹر صاحب وڈی وچ پے گئی۔ کیا بات آ ڈاکٹر مبشر مقصود۔ سوہنا ایہنے تاں نہیں سندا، جے میں دل دا حال سناواں، دو لفظاں توں گانہہ نہیں سندا۔ ڈاکٹر سوہنا آ نا، تاں نہیں سندا۔ جی او ڈاکٹر۔ چل بھائی، چل بھائی، چل بھائی۔ ایہہ کی ہو گیا؟ ایہہ کی ہو گیا؟ ایہہ کی ہو گیا؟ ہاں جی، لو جی، 701 بڑا 43 ولوں پئی ہوئی ریڈ، حیدر وترو۔ اودھر ویکھیں ایس ویلے نکا ہیرا کھیڈ کبڈی دا، لک دوالے بانہاں پا کے ڈک پاؤندا ہویا۔ جی، پوائنٹ ایس ویلے سٹاپ لائن دے کھاتے، سنیل جٹ پوائنٹ دا کردا ہویا وادھا۔ آ گیا جی اودھر ابراہیم۔ حاجی ندیم دا نورِ چشم، گورا سعید گبھرو دا۔ ودھدا ہویا بکیاں ول نوں، اپنا پوائنٹ لین دی کردا ہویا کوشش۔ ہن لک دوالے باہاں، اوکھیاں ہوئیاں راہاں۔ میں تاں کہن ڈیا یار ٹیماں، اک واری ہاتھ تے تسیں وی دیو۔ پچھلے پاسے نا گھٹ وج جاندی آ۔ ہائے ہائے او جافیا، او جافی ایدھر آ اوئے، او گجرا ایدھر آ۔ چودھری اظہر فرید صاحب، کیا بات ہے جی، بڑا ہی تگڑا سٹاپ کیتا منڈے نے، جیویں سجاد گجر کردا، ایداں ہی ہندیاں چ ڈکدا۔ پر ایدھر ویکھیں، فیر کہندے یاراں والے، آ بدلہ پان تے لواں گے، بدلہ پان تے لواں گے۔ ویکھ ایس ویلے ایہہ تگڑا جیہا سٹاپ کردا ہویا، قینچی لگی ہوئی۔ جاڑا شانی ایس ویلے، او کہندے سپ بن گیا سپ۔ پوائنٹ رانے شانی دا۔ اج کل رانا شانی نال کوئی صافا وی رکھ لیا کرو، تاں ہی کوڈی کھیڈ ہونی آ 2 مہینے۔ جی، اودھر ویکھو جی ایس ویلے۔ اوئے ہوئے ہوئے، اے آہ کی بن گیا، آہ کی بن گیا؟ اوئے تاں کم اوکھا بن گیا، کم اوکھا بن گیا۔ کھچاں وجدیاں ہوئیاں، ایہہ دھکڑ دھوڑے وجدے ہوئے، فیر لک دوالے باہاں، پچھاں نوں دھکدا ہویا، پوائنٹ the وادھا کر گیا گجر۔ اگلی گل میرے ویر۔ جی، میں شکریہ ادا کراں گا جناب رانا کاشی صاحب، نیشنل پلیئر 318 والے، اور جناب بھائی ندیم بھیما جی، 318 کھیکھا بنگلہ دھرتی، ساڈے سعودیہ بیٹھے ویر، تہاڈے واسطے سپیشل دوہڑا تے ساڈا سجناں واسطے دل دریا اے، بھاویں اپنی آپ مکان آ۔ اللہ دتی ہوئی اکھ پہچان والی، لوکو سجن نوں سجن سیان آ۔ چلو نت نہیں، چلو نت نہیں، درد ضرورت ویلے بھائیوال دا رکھدے مان آ۔ بیلی سجن تاں جتیاں کدے نہیں پائیاں، اسیں تے جمے بیلیاں کان آ۔ کہ دل اس کو دیا ہے وہی دل میں رہے گا، ہم لوگ امانت میں خیانت نہیں کرتے۔ بھائی کاشی اور جناب بھائی ندیم بھیما صاحب، 318 کھیکھا بنگلہ دھرتی، حال مقیم سعودی عرب، بھائی عمر دراز ڈوگر صاحب دے دوست ساڈے نال لائیو موجود نیں۔ جناب دی محبت دا شکریہ اور 5000 روپیہ ساڈی حوصلہ افزائی جناب دی طرفوں پہنچی ہے۔ سردار عمر دراز ڈوگر صاحب دنیا پور والے، بڑی مہربانی، ساڈی سعودی والے ویراں دا شکریہ۔ جی کبڈی ایس ویلے 311۔ او جی، او جی، کیا بات ہے۔ اگلی کبڈی پڑ میدان دے وچ پے چکی ہے۔ کبڈی پاؤن واسطے پہلے پہلے قدماں نال بولیا ہویا بھاوا منڈا۔ او دیکھاں گے کی بندا۔ 701/43۔ نوجوان اس ویلے چڑھائی کر گیا۔ پوائنٹ کماڈر دے کھاتے جڑ چکیا ہے، پوائنٹ کماڈر دا۔ بھا جی، فائنل والیاں ٹیماں۔ آواز فل تھوڑی۔ جی بھائی جان، فائنل والیاں ٹیماں، فائنل والیاں ٹیماں نوں 2-3 منٹ the time ہے صرف۔ برائے مہربانی گراؤنڈ تشریف لیاؤ۔ فائنل والیاں ٹیماں، 322 شہداء اور 245 تلونڈی، 245 تلونڈی تے 322 شہداء۔ برائے مہربانی دوویں ٹیماں جلدی گراؤنڈ پہنچو جی۔ پاکستانی بلٹ۔ ہائے ہائے، واہ بھئی واہ۔ یار، ایس نوجوان واسطے اک واری تاڑی لاؤ۔ ماشاءاللہ، تیجا چوتھا میچ لگاتار کنٹینیو کھیڈ رہیا عارف کاٹھیا۔ اک واری تاڑی لاؤ، میں مندا تسیں تھکے بیٹھے، تاڑی لاؤ اک واری زوردار۔ آ جی، جی، کیا بات ہے۔ نوجوان منصور جٹ، عبدالکریم نمبردار دا پتر، بہترین پوائنٹ the وادھا کیتا منڈے نے اپنی ٹیم دے کھاتے۔ اور شکریہ ادا کراں گا میں ڈاکٹر عمر صاحب، چیک نمبر 407 والے ڈاکٹر عمر صاحب، 1000 روپیہ حوصلہ افزائی پہنچی، بڑی مہربانی ڈاکٹر عمر صاحب۔ ادھر عمر دراز پٹھان، چل وی سوہنیا پا دے کبڈی۔ عمر دراز پٹھان کبڈی دے بارے تے ودھیا ہویا ببر شیر کبڈی کھڈاری۔ آ جی۔ بہترین کبڈی کلیئر کر گیا۔ گیا منڈا اپنی ٹیم دے کھاتے۔ بھائی جان، فائنل والیاں ٹیماں، فائنل والیاں ٹیماں پہنچ جاؤ، بڑی مہربانی۔ اور میں شکریہ ادا کراں گا جناب چودھری حسیب صاحب، میرے بڑے پیارے دوست، ماشاءاللہ لائیو میچ ویکھ رہے نیں۔ اے سی دفتر ٹوبہ ٹیک سنگھ، ہیڈ ڈرائیور، بڑی مہربانی جی۔ بھاجی، فائنل والیاں ٹیماں تشریف لے آؤ، فائنل والیاں۔ ارتھ آؤن ڈیا۔ رومال لینا، رومال لینا، ارتھ آؤن ڈیا۔ بھجی تے پھردی آ۔ آہ لے لا۔ پوری بانہہ ہلائی ہے تہاڈی اوہنے۔ جی بھائی، فائنل والیاں ٹیماں نوں ٹائم ہے۔ فائنل والیاں ٹیماں برائے مہربانی تشریف لے آؤ۔ گجر برادران بڑی صاحب، فائنل میچ ہے اگلا، فل اینڈ فائنل۔ آخری پٹیک تہانوں دینی ہے ساڈے ریفری، آخری پٹیک ہے۔ تے نال لگدا سانوں وی 1000 1000 دے دیو۔ بڑی مہربانی۔ چودھری عمر فرید صاحب، اللہ دی قسم اے، کیا بات ہے، دلیر بندہ ویکھیا میں۔ ساڈے یو کے والے ویر ساڈے گراؤنڈ دے وچ موجود نیں۔ کبڈی نوں واقف نیں، کبڈی دے جانو نیں۔ اور انشاءاللہ ریفریاں نال ایسے طرح حوصلہ افزائی کیتی جائے گی جیویں باقیاں نال ہوئی ہے۔ بڑی مہربانی جناب چودھری اظہر فرید صاحب۔ فائنل جوڑ لگا پیا، ساڈی وی انشاءاللہ آخری حوصلہ افزائی چودھری اظہر فرید صاحب آف یو کے اور جناب چودھری معین عالم صاحب کیتی جائے گی۔ بابے سوہنے دے پوتے۔ کیا بات ہے جی۔ جی، جی۔ ماشاءاللہ، جواناں دا جذبہ، جواناں دی محنت سریراں تے ویکھی جا سکدی ہے۔ اک واری فیر کبڈی۔ چل بئی آتی جٹ۔ دورلے پاسے کیہڑا ڈکدا ہے، کیہڑا نوجوان نوں کاٹھی پاندا ہے۔ مقابلہ۔ جی، جی۔ آئیڈیا لے رہے سی، لیکن ریڈر وی سیانا نکلیا۔ کیا بات ہے، زندہ باد۔ ادھر کہندے چیمبر، چیمبر کبڈی تے۔ بھائی واحد، ٹیماں بلاؤ یار۔ آ گئی ہے، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ گئی ٹیم، آ گئی، آ گئی۔ بھائی بلایا جا، توں لکیا کھڑا ہے۔ جی زندہ باد۔ اس ویلے ٹیم ساڈے گراؤنڈ دے وچ پہنچ چکی ہے۔ کیا بات ہے۔ 322 شہزادہ ڈاکٹر ارشد کبڈی کلب اور جناب اس ویلے ساڈے گراؤنڈ دے وچ پہنچ چکی ہے۔ بھائی جان، 245 تلونڈی ٹیم، برائے مہربانی جلدی گراؤنڈ تشریف لے آؤ۔ فائنل میچ چل رہیا، بی پونڈ دیاں ٹیماں۔ ابراہیم بہترین پوائنٹ کلیئر کر گیا۔ بھاجی آ جاؤ، دوسری ٹیم تلونڈی والی ٹیم آ جاؤ بھائی، تلونڈی۔ میں گزارش کراں گا، تلونڈی والی ٹیم برائے مہربانی تشریف لے آؤ، تلونڈی۔ ایہہ میچ مک تے گیا مینوں لگدا۔ محمد نوید ساگر صاحب زندہ باد۔ 311 سن رائز کبڈی کلب میچ ون کر گئے۔ سائیں اعجاز قادر صاحب، تہانوں اج مبارکباد۔ اور جناب چودھری حسام دانش وینس صاحب، چودھری مفروض وینس صاحب، ماشاءاللہ ٹیم جت گئی ہے۔ چودھری عبدالقیوم نمبردار صاحب، ماشاءاللہ مبارکباد، بہترین ٹیم دی کارکردگی۔ اور بی پول دیاں ٹیماں پہلی پوزیشن 311، 245 تلونڈی، برائے مہربانی ٹیم گراؤنڈ چ آ جاوے۔ ڈاکٹر مبشر۔ کیا بات ہے۔ تلونڈی بھائی جان، 245 تلونڈی۔ فائنل میچ، برائے مہربانی تشریف لے آؤ۔ استاد عتیق ورک ہی ہے نا؟ استاد عتیق ورک صاحب، برائے مہربانی ٹیم لے آؤ۔ استاد عتیق ورک صاحب۔ انشاءاللہ فائنل مقابلہ، فائنل ٹکر، فائنل جنگ۔ کیپٹن ارشد کبڈی کلب 322 شہزادہ، ٹیم کوچ رانا ماجد صاحب، بمقابلہ 245 تلونڈی، جناب عتیق صاحب۔ برائے مہربانی ٹیم گراؤنڈ دے وچ لے آؤ۔ تلونڈی والیو آ جاؤ یار، تلونڈی والیو، بھائی جان میچ کرواؤنا تہاڈا بیٹا صرف۔ چوہدری مصطفیٰ صاحب پتہ نہیں تھک کے بہہ گئے نیں کتے۔ ماشاءاللہ فائنل میچ، فائنل ٹکر شروع ہون جا رہی ہے۔ 322 ٹیم گراؤنڈ وچ موجود ہے، 245 تلونڈی۔ برائے مہربانی ٹیم، آخری 2 منٹ the time ہے، تشریف لے آؤ۔ سائیں جی، ایہہ کبڈی دے خالص شوقین جیہڑے نیں اینڈ تک ویکھن والے، اوہ بیٹھے نیں اس ٹائم۔ گھر دی کسے نوں مجبوری نہیں ہے ٹائم۔ آ جاؤ، آ جاؤ۔ 245 تلونڈی۔ بھائی واحد، کنے جنے ہو تسی؟ پنج بندے؟ کداں؟ ٹھیک ہے۔ چھ بندے نیں جی۔ مولوی سلامت صاحب، اوہ وی چالان کٹی پئے نیں اور ساڈے پنج آفیشل نیں۔ چوہدری اظہر فرید صاحب آف UK، تہاڈے پیراں نے، ایہناں نے ورت لینا نے۔ ہاں جی۔ آ جاؤ یار، آ جاؤ، 245 تلونڈی۔ تلونڈی والیاں نوں آواز مارو۔ احسان دانش، ویسے تیری آواز واہوا ذرا ماری۔ تلونڈی والے آ جاؤ یار، تلونڈی والے۔ ہار گئی تے ہن گھر نہیں جانا سارا۔ آکھے اوہناں دی ہار گئی اے، تیری نہیں گئی۔ اوئے سنی، اوئے سنی یار، ڈاکٹر عثمان۔ استاد عتیق ورک صاحب، یار باقی عواماں نوں کی سزا دتی اے؟ تشریف لے آؤ، بڑی مہربانی ہوئے گی۔ 10 منٹ ہو گئے آ، 22 دی ٹیم اس ویلے گراؤنڈ چ موجود ہے۔ ایہہ پتہ نہیں کتھے دا، اوہ بھتیجا واحد دا۔ ہاں۔ چوہدری غلام مصطفیٰ صاحب، کیا بات ہے جی۔ ماشاءاللہ، کامیاب کبڈی دا ٹورنامنٹ کران تے مبارکباد جنی ساڈی انتظامیہ کمیٹی ہے، تمام دوستاں نوں۔ ماشاءاللہ، کامیاب کبڈی دے میچ، کبڈی دا ٹورنامنٹ، چک نمبر 460، کھنوڑے دی سرزمین، پھلاں بھری، بھاگاں بھری والی دھرتی تے اچھا میلہ، اچھا میچ سجان تے بالخصوص جنہاں نے موڈھا لایا، تعاون کیتا، چوہدری اظہر فرید صاحب UK والے اور جناب چوہدری معین عالم صاحب، ساڈے برادر محترم گراؤنڈ تشریف فرما نیں۔ علاقے دیاں چدھراواں اک مٹھ ہو کے اج میرے اسٹیج نوں مان بخشیا ہویا۔ چوہدری اظہر فرید صاحب اور جناب حاجی معین عالم صاحب، بابے سوہنے دی پگ دے وارث، بابے سوہنے دی پگ دے لج پالن والے ویر، اور فیر ایہہ تہاڈا پرانا اور تہاڈے علاقے دا ماحول۔ اسپیشلی طور تے کیا بات ہے، جناب چوہدری اظہر فرید صاحب اور جناب حاجی معین عالم صاحب، جناب سال بعد تقریباً وڈے انعام رکھے۔ ماشاءاللہ پنڈ دے وچ ورلا وانڈا کوئی ویکھن نوں ملدا سی۔ ماشاءاللہ کیا خوبصورت کبڈی دا ٹورنامنٹ ہویا۔ میں کہندا اک ٹورنامنٹ ہویا۔ میں کہندا اک انٹرنیشنل لیول the tournament. آ گئی، آ گئی، آ گئی، آ گئی۔ اوہنوں کوئی جلیبیاں نال کتے دئیں نہیں۔ اوہو، اوہو، اوتھے تاں آواز ہی نہیں جاندی۔ اوتھے تاں آواز ہی نہیں جاندی جدھر وار تے آ، جدھر وار تے آ۔ ٹیم لیاؤ یار، ٹیم لیاؤ یار۔ افراد آ، اوتھے ری پلے لے لو، لڑن دا تک ہی کوئی نہیں۔ ہاں، بالکل۔ بالکل، بالکل۔ نہیں، نالے تھرڈ امپائر دا کی فائدہ؟ نہیں، نالے تھرڈ امپائر دا کی فائدہ؟ ایہہ کاہدے لئی ہوندا؟ ری ویو کاہدے لئی ہوندا؟ کاہدے لئی ہوندا؟ ری ویو کاہدے لئی ہوندا؟ جی، ٹیم آپ فائنل واسطے۔ بھائی شہباز جی، ویلکم، جی آیاں نوں۔ اور ویر اشفاق جٹ، بلال جٹ جی، تگڑے ہیرے کھیڈ کبڈی دے، اور نال ایس ویلے علی جوڑا اور تگڑے ہیرے کھیڈ کبڈی دے پجے ہوئے نیں۔ ساری ٹیم نوں ویلکم کردے۔ لو جی، فائنل بھیڑ جی، جی، فائنل بھیڑ ٹاس کراؤ جی۔ رانا عدنان، ہائے، رانا دھانا، کیا بات ہے جی۔ بڑا تگڑا ہیرا کھیڈ کبڈی دا مالک، مہر کرے، کرپا رکھے ایہدے سر تے، اور ایہہ کھیڈ کبڈی دے ہیرے ایسے طرح وسدے رہن، ہسدے رہن، کھیڈ کبڈی ہوندی رہوے۔ چودھری اظہر فرید صاحب ورگے ساڈے پروموٹر ایہناں گراؤنڈاں نوں پروموٹ کردے رہن، ایہناں کھڈاریاں دے سر تے چھاں چھپر کردے رہن، اور ایہہ ٹورنامنٹ کمیٹیاں نال موڈھا لگدا رہوے۔ اور چودھری مصطفیٰ جٹ ورگے ساڈے صدر ٹورنامنٹ ایہناں گراؤنڈاں نوں آباد کردے رہن۔ حاجی معین عالم صاحب ورگے پروموٹر ایہناں گراؤنڈاں نوں پروموٹ کردے رہن، کبڈیاں نوں پروموٹ کردے رہن۔ وسن جگ تک رہن جہان، کیونکہ ساڈا دیس پنجاب ہے، دیس پنجاب دا پاکستان۔ ایتھے انکھاں والے ہانی، پریت نبھاؤنا ریت پرانی، پنج دریا تے پنج ہی پانی، دھرتی میری جگ دی رانی۔ ایتھے پارس گھر گھر سان، دیس پنجاب دی وکھری شان، میرا دیس ہے پاکستان۔ گرو نانک تے بلھا ایتھے، گرو نانک تے بلھا ایتھے، فیض فرید دا کھلا ایتھے، ہر سادھو انملا ایتھے، جیون جگ تک رہے جہان، دیس پنجاب دی وکھری شان، میرا دیس ہے پاکستان۔ ایتھے نالے کنک کپاہواں گنڈے، چڑھدے لہندے لوکی کھان، دیس پنجاب دی وکھری شان ہے پاکستان۔ ایہہ ساڈے دیس پنجاب دی ثقافت۔ اسیں کھیڈ کبڈی کہندے آں، جیہنوں ماں کھیڈ دا درجہ دتا جاندا وا، کیونکہ ایہناں گبھروآں نوں ماواں دی دلیری دی گڑکی، پیو دی حوصلے دی گڑکی دے کے ایہناں پڑاں میداناں دے وچ استاداں دیاں تکنیکاں دے نال فیر اس دیس پنجاب دے کھیڈ نوں، دیکھو کبڈی اک حوصلے دی گیم ہے، کبڈی اک جرأت دی گیم ہے، کبڈی اک سانھاں دا بھیڑ۔ ہلوکراں دی خیر ہووے۔ بھائی جی وسل کراؤ تے میچ شروع۔ پانی، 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 پانی۔ بھا جی کمیٹی ذرا اپنے استاد صاحب، جناب استاد فرخ ریاض صاحب، آ گیا جی کمیٹی۔ مہربانی جناب، چودھری شانی نمبردار صاحب کول 13۔ ہائے ہائے، کیا بات ہے جی۔ پیو کوک، جیو۔ ایتھے کوکا کولا the cup ہووے۔ ہاں جی، ہاں جی، فیصلہ مکاؤ یار، میچ شروع کریے تے فیر اسیں تہانوں انعام دئیے، فیر تسیں وی گھر نوں، اسیں وی گھر نوں۔ عرفان شیخ، کیا بات ہے جی، بڑا چیڑا جاپھی۔ ڈوبکاں، تحصیل گوجرہ، ضلع ٹوبہ۔ کیا بات ہے جی۔ باجی، اپنو اپنو اپنی اپنی سائیڈاں تے۔ کیا بات، لو جی، میچ شروع ہون لگا۔ ساڈے آفیشل جناب فخر کھیکھا بنگلہ بھائی سنی جی، اور ادھر جے گل کراں حاجی عبدالواحد رندھاوا صاحب، 328، ضلع ٹوبہ، اور ساڈے ٹائم کیپر فوجی حبیب صاحب، ایکس پاکستان آرمی، سابقہ بہترین ریڈر، بھتیجا فراز صاحب۔ پنجے بہت ٹیکنیکل آفیشل جنہاں نے تے ایس ویلے تک تگی جاندے ہو، تہاڈا حوصلہ۔ سویرے تے اگلے ڈالو والے لے کے آؤندے آ۔ ہاں جی، ہاں جی، لو جی۔ کہ جیویں اج تائیں یا رب کرم کیتا ای، آئی کسے میدان چ ہار نہیں۔ انج واگ حبیب دے خادماں نوں کسے موڑ تے سرکار دیاں جتیاں دا، گناہگاراں دے پردے چائی نہیں۔ تیری آس تے پڑھ یاسین پیندا، چڑیاں توں باز مروائی نہیں، چڑیاں توں باز مروائی نہیں۔ اللہ میری توبہ۔ ادھر ویکھیں، مہری جوڑا کیہڑا لگا؟ علی جوڑا۔ ایہہ مہری گجر سی، ادھر علی جوڑا پوائنٹ the کر گیا وادھا۔ جی جی، ادھر ویکھ رہیا عتیق ویرے کبڈی کلب ولوں سیانا ریڈر، تگڑا ریڈر آ گیا جی، رانا عدنان العروس رانا بھانا۔ چل بئی سوہنیا، کہ کپ ڈنڈاں دے زور تے جان جتے، ہتھیں عزت نہیں کدی شریک دتی۔ فاروق راجہ، ہائے ہائے، دوویں درویش پلیئر، دوویں درویش پلیئر۔ بھائی بلے بلے، پٹھے پیریں۔ ہاں۔ لو you truck بھر کے پوائنٹ ہو گیا ایس ویلے رانے بھانے دا۔ چل بئی، چل بئی، چل بئی۔ ہاں جی، ٹردا ہا نوجوان بوٹیاں دے وچ، کرو اللہ سانوں کردا ہا یاد۔ مشکیہ رنگ، کہ یہ سانپوں کی بستی ہے، یہاں دیکھ کر چل پگلی۔ یہاں کا ہر شخص بڑے پیار سے ڈستا ہے۔ آؤ ویکھ ایس ویلے بلا بھٹی۔ پر ادھروں پٹ چیرن دی کوشش عرفان شیخ دی۔ ڈبل ٹچ ہویا۔ پوائنٹ ایس ویلے بلے بھٹی دے کھاتے۔ آؤ بھاجی۔ آؤ بھاجی، آؤ بھاجی، آؤ بھاجی۔ داء لگ گیا، داء لگ گیا۔